علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں شاعری تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تسی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ جناب، گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی گلاں ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کچھ میریاں گلاں۔ اور جناب، گل آکھدی کہ توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی کوئی وی گل نہیں ہونی۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آؤندے نیں، میری دعا ہے کہ اللہ پاک میرے دوستاں نوں، میرے سجناں نوں، میرے بیلیاں نوں، میرے متراں نوں ہمیشہ سلامت رکھے، تندرست رہون، ہسدے وسدے دسدے رہون تے کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے۔ جناب، جس طریقے کوئی دوست تشریف لے کے آؤندا ہے، مینوں دسدا ہے کہ آواز کس طریقے آ رہی ہے۔ جیویں کوئی دوست تشریف لے کے آؤندا ہے اور مینوں آ کے دسدا ہے کہ آواز کس طریقے آ رہی، تاں اسے طریقے میں اپنی گفتگو دا آغاز اللہ دے بابرکت نام توں کر دینا، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں محمد فیاض عطاری صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہیں آپ کے؟ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں محترم محمد فیاض عطاری صاحب، اور امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اور میری دعا ہے کہ اللہ پاک تہاڈے سارے معاملات آسان فرماوے۔ اللہ پاک شریر دے شر توں، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور جناب زمینی تے آسمانی بلاواں توں اللہ پاک تہانوں پناہ چ رکھے۔ دوسرے نمبر تے تشریف فرما ہوئے نیں اللہ دتہ اے ڈی چوہدری۔ بے حد شکریہ جناب تہاڈا۔ براڈ نوں لائک کر دیو۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لیا رہے او، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے جناب جیہڑے لوگ اجے تک بعد وچ آن گے، انہاں نوں گزارش ہے کہ آؤندے ہوئے براڈ نوں لائک کرنا، اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ۔ روح دی روہی ساوی ساوی اوہدی رحمت نال، دھرتی اتے فضل دا سایہ رکھے پاک خدا، دھرتی اتے فضل دا سایہ رکھے پاک خدا، اور سدھراں دے پھل مہکاں ونڈن آل دوال بہار، موسم موسم خیر دے ویلے رب دی خاص عطا، موسم تے بے وس لاچار اے توں مالک مختار، میرے سر تے رکھیں ربا اپنے فضل سدا۔ بے حد شکریہ۔ آپ کی طرف سے سردی کا کیا حال ہے؟ جی، ساڈی طرف سردی بالکل ٹھیک ٹھاک ہے، کیونکہ سردی دا موسم جو ہے، اس واسطے سردی ہے، اور براڈ توں بغیر وی نہیں سردی، اور تہاڈے توں بغیر وی نہیں سردی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تسی تندرست رہو، ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ نہ۔ اج اسی ٹاپک تے وی گل بات کرنی ہے، اور گل بات نوں تسی جناب انشاءاللہ تعالیٰ سن کے اپنی رائے دا اظہار وی ضرور کریا جے۔ براڈ نوں اک واری لائک کر دیو، ہو سکے شیئر وی کر دیو۔ اگر شیئر نہیں کر سکدے تے لائک ضرور کر دینا۔ جتنے کہ احباب تشریف لے کے آن گے انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد براڈ، اجے تک میں 10 منٹ پہلے براڈ تے آ چکا جناب، 10 منٹ اپنے ٹائم توں پہلے میں براڈ تے آ گیا۔ تہاڈا وی اپنا شکریہ جیہڑے تسی دوست تشریف لے کے آ رہے ہو۔ اتنے چر تسی شاعری سنو، جیویں دوست تشریف لے کے آؤندے نیں، فیر اسی باقاعدہ طور تے ٹاپک تے وی گل بات کردے چلاں گے۔ نبی دی یاد سینے وچ پال سوہنا، مدینے دے نظارے بھال سوہنا۔ نبی جانے تے جانن ایہہ ہواواں، نبی جانے تے جانن ایہہ ہواواں، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا۔ نبی جانے تے جانن ایہہ ہواواں، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا۔ اور کدی وی پیر میرا تھبکیا نہیں، کدی وی پیر میرا تھبکیا نہیں، میرا ہادی اے میرے نال سوہنا، میرا ہادی اے میرے نال سوہنا۔ تیرے بالاں نوں خود پالن گے آقا، تیرے بالاں نوں خود پالن گے آقا، توں اوہدی یاد سینے پال سوہنا۔ تیرے بالاں نوں خود پالن گے آقا، توں اوہدی یاد سینے پال سوہنا۔ اور گداگر نیں ولی ابدال اوہدے، گداگر نیں ولی ابدال اوہدے، میرا آقا بڑا لجپال سوہنا، میرا آقا بڑا لجپال سوہنا۔ وسیلہ کر نبی نوں کر دعاواں، وسیلہ کر نبی نوں کر دعاواں، خدا دیوے گا ہر غم ٹال سوہنا، خدا دیوے گا ہر غم ٹال سوہنا۔ ملے گی اس در توں دستگیری، ملے گی اس در توں دستگیری، نبی نوں سب سناویں حال سوہنا، نبی نوں سب سناویں حال سوہنا۔ زمانے بھر دے محسن سوہنیا توں، میرے لجپال دا اک وال سوہنا۔ زمانے بھر دے محسن سوہنیا توں، میرے لجپال دا اک وال سوہنا۔ بے حد شکریہ جیہڑے تسی داد دے رہے ہو اور سبحان اللہ دی صدا لا رہے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تسی ہسدے وسدے دسدے رہو تے کدی وی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور مقام مصطفیٰ وراء الورا ہے، سرکار دی نعت یا تاں خدا پڑھ سکدا ہے، یا خدا لکھ سکدا ہے، یا فیر خدا ہی پڑھ لکھ سکدا ہے۔ بندے دے وس دا روگ نہیں۔ اسی تاں اس بی بی اٹی والی دی طرح اپنی براڈ تے جناب ایہہ نعتاں لے کے آؤنے آں، تاکہ کل نوں قیامت والے روز اگر ثنا خواں the list which ساڈا نام آ جاوے تے بڑی سوہنی گل ہے۔ جناب محترم، امام الشہداء، امام عالی مقام علیہ السلام دی بارگاہ وچ میں نذرانہ ہدیہ عقیدت پیش کر رہیا۔ تسی انشاءاللہ تعالیٰ سنو گے، تہانوں لطف آ جائے گا۔ جے ہے خدا دی خدائی حسین زندہ ہے، جے ہے خدا دی خدائی حسین زندہ ہے، جہان دیندا ہے گواہی حسین زندہ ہے۔ جے ہے خدا دی خدائی حسین زندہ ہے، جہان دیندا ہے گواہی حسین زندہ ہے۔ اذان ہن وی جے آؤندی اے روز مسجد وچ، اذان ہن وی جے آؤندی اے روز مسجد وچ، تے فیر ایہہ من میرے بھائی حسین زندہ ہے، فیر ایہہ من میرے بھائی حسین زندہ ہے۔ کوئی وی فوج تے سالار باجھ نہیں ہوندی، کوئی وی فوج تے سالار باجھ نہیں ہوندی، اسیں ہاں اوہدے سپاہی حسین زندہ ہے۔ لکھاں یزید وی محسن مٹا نہیں سکدے، رہیا جے اک وی حسینی حسین زندہ ہے۔ رہیا جے اک وی حسینی حسین زندہ ہے۔ اور جناب، اک مسالماتی نظم ہے، جیہڑے شاعری دے نال لوک تعلق رکھدے، اوہناں نوں پتہ لگ جانا۔ اور تسی انشاءاللہ تعالیٰ سلام یا حسین۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب، اللہ پاک تہاڈے بچیاں نوں، تہاڈے کاروبار وچ، تہاڈے مال رزق وچ اللہ پاک برکتاں فرماوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بالکل آمین لکھ دینا جناب۔ ایہہ معجزہ نہیں تے ہور کی اے؟ میں وی روواں، توں وی رونا ایں۔ ایہہ معجزہ نہیں تے ہور کی اے؟ میں وی روواں، توں وی رونا ایں۔ جد کوئی ذکر حسین دا چھیڑے، غم حسین دے سینے دے وچ برچھی وانگوں ویہہ جاندا اے۔ بندہ روندا رہ جاندا اے، بندہ روندا رہ جاندا اے۔ اور میں آہستہ آہستہ اپنے جناب ٹاپک دی طرف آ رہیا۔ انشاءاللہ تعالیٰ جس طریقے لوک ساڈے براڈ تے تشریف لے کے آؤندے نیں، کیونکہ اج اسی براڈ 10 منٹ پہلے لے کے آ گئے آں۔ میں سوچیا کہ میں چلو اتنی دیر دوستاں نوں تھوڑی جیہی میری براڈ ایکٹیو ہو جاوے۔ جناب محترم، پنجابی وسیب یوٹیوب چینل تے کم کردے نوں مینوں غالباً 4 سال تے پکے ہو گئے نیں۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہدے اتے مینوں ورکنگ کردیاں نوں 6 سال ہو گئے نیں۔ اجے تک وائرل نہیں ہو سکیا۔ کل بیٹھا یا پرسوں بیٹھا، اگلے دن بیٹھا میں سوچ رہیا سی کہ آخرکار مسئلہ کی اے، ایہہ چینل کیوں نہیں وائرل ہوندے؟ اگر میں ٹک ٹاک اکاؤنٹ بنایا تے اوہ وی نہیں جناب وائرل نہ ہویا۔ اگر میں یوٹیوب تے ہاں تے ایہہ وی وائرل نہیں ہو رہی، ایہدی آخرکار ایہدی وجہ کی اے؟ میں فیر اس نتیجے تے پہنچیا۔ کہ جے لوک جیہڑے نیں نا، سب توں زیادہ ایتھے شغل میلہ ویکھنا چاہندے نیں، جیہڑا کہ ساڈے کول ہو نہیں سکدا۔ لوک ایتھے ڈانس ویکھنا چاہندے نیں، اور ڈانس کرن والا سب توں پہلے پتہ کی آ کے آکھدا اے؟ آکھدا اے، یا اللہ، میرے ویکھن والیاں نوں حفاظت چ رکھیں۔ اگر ایہہ صحیح نہ رہے تے ساڈیاں ڈانساں تے ساڈیاں چغلاں کیہنے سننیاں نیں؟ اوہ دعا آپاں نوں دیندا اے جناب۔ تسی اوہ ویکھدے ہو یا نہیں ویکھدے ہو، جیہڑے وی لوک ویکھدے، اوہناں نوں وی دعا اوتھوں لبھدی اے کہ یا اللہ، ایہناں نوں سلامت رکھیں۔ اگر ایہہ لگے گئے تے ساڈیاں چغلاں کیہنے سننیاں نیں؟ اصل طور تے دو راہ ہو چکے نیں۔ پہلے لوک کی کردے ہن؟ گھر بیٹھ کے جناب کھانا کھاندے ہن تے حاجت واسطے باہر جاندے ہن۔ ہن پٹھا جیہا چکر چل گیا کہ کھانا باہر جا کے کھاندے نیں ہوٹلاں توں۔ آج تو حمزہ نے بھی بنایا ہے یوٹیوب چینل یوٹیوب پہ۔ حمزہ کون ہے جی؟ مینوں حمزے دے بارے وی دس دیویا۔ بالکل۔ اور پہلے کی ہوندا جناب، لوک شادی ویاہواں تے جناب جیہڑے ہوندے ہن لوک نچن والے، اوہ باہروں آؤندے ہن اور گھر وچ کھانے ہوندے ہن۔ ہن شادی ویاہ باہر ہوندی اے تے نچن والے گھر دے ہوندے نیں۔ اس طریقے اوہ پٹھا چکر چل گیا۔ آج تو حمزہ نے بھی چینل بنایا ہے یوٹیوب پہ۔ حمزہ کون ہے، ایہدے بارے وی ضرور دس دینا۔ حمزہ، کیہڑا حمزہ جی؟ فیاض علی صاحب، بے حد شکریہ تہاڈا۔ بہرحال، چینلاں تے کم کرنا اتنا کوئی آسان کم نہیں ہے۔ ایہہ کوئی بچیاں دا کھیل تماشا نہیں ہے یا ایہہ کوئی چاول نہیں ہے جیہڑا کہ بندہ کھا کے تے بہہ جاوے۔ میں اس تے بہت ورکنگ کیتی اور بہت اللہ پاک نے مواد وی میرے کول بہت زیادہ اور میرا کنٹینٹ وی لوکاں کول مختلف کنٹینٹ آ، لیکن تسی خود ویکھ لو، وائرل نہیں ہو سکے۔ اگر انہاں نے بنایا چینل تے۔ حمزہ جو ہفتے والے دن ہمارے ساتھ آپ کی طرف آیا تھا۔ بالکل جی، انہاں نے چینل بنایا جی، تے ایہہ کوئی اتنا مطلب آسان ترین کم نہیں ہے۔ اگر جے اللہ کرے تے نصیب چنگے ہون تے وائرل ہو سکدا، ایہدے وچ کوئی ایسا مضائقہ نہیں جی۔ حمزہ کزن، اللہ پاک اوہنوں بھئی کامیاب فرماوے، میری تاں دعا ہے۔ بہرحال، اس تے میں جتنی ورکنگ کر چکا ہاں، میں سمجھنا کہ اس توں ڈبل ورکنگ کر کے کوئی بندہ آوے تے اج کل دے دور وچ یوٹیوب تے اوہ کامیاب ہو سکدا ہے، یا فیر جیہڑی تہانوں میں گل دسی اوہدے نال ہی ہو سکدا ہے۔ اور مینوں کافی لوک مشورہ دیندے نیں بھئی تسی وی کوئی اس طریقے the content بناؤ، تے فیر میں اکو ہی جواب دینا ہوناں، آخرکار دوستو، دنیا فانی چھوڑنی ہے، ایتھے کوئی سدا سلامت نہیں رہیا، ہر کسے نے جانا ہے۔ اسی اک سفر کر رہے ہاں، دنیا دے وچوں اسی گزر رہے ہاں، اور جس موڑ توں اسی گزر رہے ہاں، ایتھے نام مصطفیٰ لے لینا وی عبادت۔ نام مصطفیٰ لون والا بندہ بہادر سمجھا جاندا، غازی سمجھا جاندا ہے، کیونکہ پرفتن دور ہے۔ اور رقیبوں نے رپٹ لکھائی ہے تھانے میں کہ اکبر خدا کو یاد کرتا ہے اس زمانے میں۔ بہرحال، اس طریقے دے نال فیر ممکن ہے، ہو سکدا چل سکے، کیونکہ زیادہ تر لوک جیہڑے نیں ایتھے کنجر خانہ ویکھنا چاہندے نیں، جیہڑا کہ ساڈے کول نہیں ہو سکیا اور نہ ہی اسی ایہہ کرنا ہے ان شاء اللہ تعالیٰ۔ حافظ ناصر صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی صاحب، کیا حال چال ہے؟ الحمدللہ حافظ ناصر صاحب، میں خیر و عافیت نال ہاں، تندرست ہاں، خوش باش ہاں اور دعا ہے کہ اللہ پاک تہانوں وی سلامت رکھے، تہاڈے بچیاں نوں، تہاڈے رشتہ داراں نوں، تہاڈے ماں باپ نوں، عزیز و اقارب نوں، اور تہاڈے معاملات اللہ پاک درست فرماوے اور ساریاں نوں سلامت رکھے۔ بے حد شکریہ، تسی براڈ تے تشریف لے آئے، بڑا چنگا لگا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جی، ایان آپ کا حال پوچھ رہا ہے۔ محمد ایان عطاری صاحب اک چھوٹا جیہا بچہ ہے، بہت کیوٹ بچہ ہے، جیہدے تے کہ 8 نومبر دے میرا خیال ہے میرے نال ولاگ وی ہے، اور بہت کیوٹ بچہ۔ اللہ پاک اس بچے نوں دن دگنی رات چگنی ترقی دے، علم و عقل وچ تے ذوق شوق وچ برکتاں عطا فرماوے، اور کدی کوئی غم دا سایہ ایہدے نزدیک نہ آوے، ایہدے ماں باپ دا سایہ اس تے سلامت رکھیں یا مالکا۔ اچھا پیارے دوستو، اک میری گل پکی نے تے یاد کر لینا اپنے بچیاں نوں۔ بھائی فیاض کیسے ہو؟ جی نا، حافظ ناصر صاحب تہاڈا حال پچھ رہے نیں۔ بھائی محمد فیاض عطاری صاحب کیسے ہو؟ محمد ایان عطاری صاحب، محمد فیاض عطاری صاحب، اوہ جی بالکل ٹھیک نیں۔ وعلیکم السلام تہانوں جواب دے رہے نیں۔ وعلیکم السلام۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ لوک نویں آ جاون جناب، انہاں ساریاں نوں گزارش ہے براڈ نوں لائک کردے جانا۔ بے حد شکریہ۔ کافی ساری ساڈے کول شاعری وی ہے اور کافی ساری گلاں باتاں وی۔ اسی اج اک خصوصی گل تے اسی اج گل بات کرنی، خصوصی ٹاپک ساڈے کول، ان شاء اللہ تعالیٰ اس تے اسی گل بات کراں گے۔ تسی وی اپنی رائے دا اظہار کرو گے اور میں وی اپنی رائے دا۔ ہن تے میں اپنے اک تھوڑے تہاڈے نال دکھ پھول رہیا واں کہ جیہڑے چینل دے حوالے نال میرے دکھ نیں کہ چینل اتے عرصہ ہے، میں کوئی کسے اتے احسان نہیں کیتا۔ اگر میں اتنا چر یوٹیوب چینل اتے لایا ہے تے میں کوئی اس تے کسے تے احسان نہیں کیتا اور نہ ہی میں چھڈ سکنا۔ اوہ اک وکھری گل ہے، مونیٹائز میرا اک چینل ہے، ایہہ مونیٹائز نہیں ہے، ایہہ وی ان شاء اللہ تعالیٰ مونیٹائز ہو جائے گا۔ اس توں ارننگ ہووے نہ ہووے، ایہہ میری عادت بن چکی ہے، ایہنوں میں چھڈ نہیں سکدا، کسے طریقے نال وی چھڈ نہیں سکدا۔ ایہہ اک عادت بن چکی ہے۔ اور آکھدے نیں نا، عادت جیہڑی ہوندی ہے، عطاری عطاری پیر بھائی۔ بالکل جی، حافظ ناصر صاحب، عطاری عطاری جناب تہاڈے نال نیں۔ اور حافظ ناصر، اللہ تعالیٰ آپ کو دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے، آمین یا رب العالمین۔ بالکل جی، تہاڈے واسطے اوہ دعا وی دے رہے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ بھاویں فصل پچھیتی اے، بھاویں فصل پچھیتی اے، ساوی پیار دی کھیتی اے۔ بھاویں فصل پچھیتی اے، ساوی پیار دی کھیتی اے، اوہدے لمے کارے نیں، سانوں ڈاڈھی چھیتی اے۔ اوہدے لمے کارے نیں، سانوں ڈاڈھی چھیتی اے۔ اور تیتھے کوئی دوش وی نہیں، تیتھے کوئی دوش وی نہیں، ہجر دی فصل اگیتی اے۔ تیتھے کوئی دوش وی نہیں، ہجر دی فصل اگیتی اے۔ ہجر دی فصل اگیتی اے۔ ہمت رکھ تے ڈھلدا جا، ہمت رکھ تے ٹھلدا جا، ہمت رکھ تے ٹھلدا جا، او تاں ویکھ بریتی اے، ہمت رکھ تے ٹھلدا جا۔ او تاں ویکھ بریتی اے، دل دے چین نوں لٹیا سوں۔ دل دے چین نوں لٹیا سوں، دل میرے دے بھیتی اے۔ دل دے چین نوں لٹیا سوں، دل میرے دا بھیتی اے۔ اور سینے لگ کے پچھدا اے، سینے لگ کے پچھدا اے، تینوں چاہت کیتی اے، تینوں چاہت کیتی اے۔ محسن اوہ وی خنجر ہے، ساڈا پیار وی ریتی اے۔ محسن اوہ وی خنجر ہے، ساڈا پیار وی ریتی اے۔ بے حد شکریہ تہاڈا جناب، تسی داد دے رہے ہو۔ اور کی فرما رہے سو؟ حافظ محمد فیض عطاری صاحب آکھدے پئے، اللہ تعالیٰ آپ کو ہمیشہ خوش اور سلامت رکھے، آمین۔ اور مزید فرما رہے نیں جناب فیاض احمد عطاری صاحب، فرما رہے نیں، اللہ تعالیٰ آپ کو دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے۔ جی، بے حد شکریہ۔ حافظ ناصر صاحب دعاواں نال نواز رہے نیں، آمین ثم آمین۔ جناب، اللہ تعالیٰ آپ کا سایہ ہمیشہ ہمارے سروں پر سلامت رکھے، آمین یا رب العالمین۔ جی، بے حد شکریہ۔ واہ جی واہ، کمال است، کمال است، اچھا جی اچھا، واہ واہ۔ جی بالکل جی، تسی داد دے رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج تھوڑی جیہی جیہڑی شاعری ایہہ ڈفرنٹ ہے مینوں، کیونکہ رات نوں اک ظہیر نامی بندہ آیا ساڈی براڈ تے، اور اوہ مینوں اس پاسے تھوڑی جیہی توجہ دیوا کے گیا، تے میں کہیا تھوڑی جیہی دنیا دارا وی کریے، کیوں جو دین تے دنیا پڑ چکی دے چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے رہو کلی دے کول۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی تے رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بندہ اوہ ہوندا جے جیہڑا گل کرے تے فیر گل اتے پہرا وی دیوے تے گل تے پکا رہوے، اوہنوں بندے آکھدے نیں۔ ہمیں تو سارا دن براڈ کا انتظار رہتا ہے۔ بھائی محمد فیض عطاری صاحب، میں تہاڈا شکر گزار ہاں، میں تہاڈے جذبات نوں سمجھ سکنا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی ساڈی براڈ دا انتظار کردے ہو، گویا ایہہ کامیابی ساڈے انشاءاللہ تعالیٰ قدم چومے گی۔ تہاڈے ورگے مخلص لوگ اور ساڈی براڈ تے ہے نیں، تے اک دو، دو چار اتنے ہی بڑے نیں۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آؤندے ہو تے بڑا چنگا لگدا ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور تیسرا بندہ جیہڑا وی ہے جناب، براڈ نوں لائک کر کے اک میسج کر دیوے تاکہ اوہنوں وی اسی شامل کر لئیے۔ تہاڈا بے حد شکریہ۔ مزید وی ساڈے کول جناب شاعری ہے، تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ کہ دھیرج دے دلگیراں نوں، ٹائم کتنا ہو گیا جناب؟ جیہڑے ساڈے باقی دے جیہڑے دوست نیں، اوہ وی انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد پہنچن والے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال، تشریف فرما ہو گئیاں نیں۔ میں انہاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنا۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تہاڈے حسین دی اور تہاڈی بچیاں دی اللہ پاک خیر فرماوے۔ آج تصور علی کہاں ہے؟ آج تصور علی جی بالکل کمرے وچ ہے، موجود ہے۔ تے باجی صغریٰ، السلام علیکم، کیا حال ہیں آپ کے؟ محمد فیاض عطاری صاحب تہانوں سلام پیش کر رہے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہاڈے سر تے تہاڈے خاوند دا سایہ ہمیشہ سلامت رکھے۔ جی بے حد شکریہ۔ میرے کول اج جیہڑی شاعری ہے، انشاءاللہ تعالیٰ تسی سنو گے، لطف اندوز ہووو گے۔ شاعری تھوڑی جیہی ڈفرنٹ ہونی تے تسی پریشان وی نہیں ہونا اور سنن دی کوشش وی کرنی۔ ہاں بابا۔ کوئی نہیں ہے تے سگریٹ وی کوئی نہیں۔ کسے بال نوں گل منگوائی ہے۔ ہاں جی، تصور نوں گھلو چا۔ کوئی نہیں، اوہ وی اتھوں منگا لو۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ، خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ میرے ساتھ دیکھنے والے بہن بھائیوں کو السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ نے تہانوں ساریاں نوں سلام پیش کیتا ہے۔ تے جناب احسان علی صاحب، احسان علی صاحب تشریف فرما ہو گئے نیں۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال ہیں؟ احسان علی بھائی، میں بالکل خیر و عافیت نال تندرست ہاں، خوش باش ہاں اور دعا ہے کہ اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور تسی وی خوش باش رہو، سدا سلامت رہو، ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور سدا سلامت رہو۔ ایہہ جناب، آپاں براڈ تے آؤنے آں، چند منٹ آ کے گفتگو کردے آں۔ میں کافی ویکھ چکیا ہاں کیونکہ میرا نیٹ دے نال۔ اعظم کی سالگرہ کا کھانا میری طرف سے۔ اعظم، فیاض علی اعظم کون ہے جی؟ قائد اعظم کی سالگرہ کا کھانا میری طرف۔ اچھا، اچھا، قائد اعظم کی سالگرہ کا کھانا میری طرف سے۔ قائد اعظم محمد علی جناح نوں اسی خراج تحسین پیش کرنی ہے اور میں انشاءاللہ تعالیٰ اس تے اک شاعری میرے کول ہے، میں لے کے آ رہیا۔ قائد اعظم محمد علی جناح نے پاکستان دا جیہڑا ایہہ بنیاد رکھی، ایہہ ساڈے واسطے کافی اچھا ہویا کہ اسی اک مختلف ملک وچ رہ رہے ہاں۔ دعا وی کرو کہ اللہ کریم سانوں حضرت عمر دیاں خصلتاں والا سانوں اللہ پاک حکمران عطا فرماوے۔ آمین تاں آکھ چھڈو۔ چلو کم از کم میں قائد اعظم نوں خراج تحسین پیش کرنا جناب، اور انہاں دے حوالے نال کوئی شعر وی آپاں انشاءاللہ تعالیٰ پیش کراں گے۔ بے حد شکریہ، جتنے کہ احباب براڈ توں تشریف فرما ہو گئے، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دسائے۔ اج تہاڈے کول میں اک اک تہاڈی ہڈ بیتی سننی ہے۔ ہر ہڈ بیتی اس طریقے دی ہووے کہ جیہڑی کہ مختصر ہووے اور تہانوں نہ بھلی ہووے جناب، زندگی دے وچ نہ بھلی۔ اک ہڈ بیتی میں وی شامل کرنا تے تسی اوہ جناب سنو گے تے اوہنوں جگ بیتی وی کہہ سکدے ہو۔ واقعہ ساڈے پنڈ دا ہے تے جناب واقعہ وی تازہ ترین ہے اور تسی پہلے گل سنی وی نہیں ہونی، تے میں تہانوں سنان لگا، تسی اوہنوں سننا ہے تے لطف اندوز ہونا ہے۔ ساڈے چک دا اک قصائی ہے جناب، میں نام نہیں لینا چاہ رہیا۔ اوہنے کی کم کیتا، اوہنوں کسے بندے نے آکھیا بھئی ایہہ میرے کول اک جھوٹا ہے تے میں ویچنا ہے۔ اس جھوٹے نوں نا ہلکا کتا وڈھ گیا سی۔ ہاں جی۔ جی، میں بھائی محمد فیاض عطاری صاحب اسے طرف آ رہیا ہاں، تسی فکر نہ کرو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دگنی رات چگنی ترقی دیوے۔ کچھ اشعار قائد اعظم کی نذر۔ بالکل جی، میں حضرت قائد اعظم محمد علی جناح، انہاں دی نذر کچھ شعر کی، کافی خوش ہو جان، کافی شعر انہاں دی نذر کرنے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور تسی پاکستان دے رہائشی ہو، اسی پاکستان دے رہائشی ہیں۔ ایہدے وچ قائد اعظم نے اپنا کلیدی کردار ادا کیتا اور قائد اعظم بہت بڑی شخصیت اور بہت بڑے لیڈر۔ اللہ پاک کروٹ کروٹ جنت عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آباد رہیں۔ پروردگار صحت مند اور تندرستی اور لمبی زندگی دے آپ کو اور آپ کی فیملی کو۔ آمین، آمین، آمین۔ کچھ اشعار علامہ اقبال کی نذر۔ بالکل جی، میں تہانوں جیہڑے جیہڑے تسی کہندے جاؤ گے، میں تہاڈی نذر اوہ شعر کردا جاواں گا تے تسی توجہ نال سنو گے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں سوچ رہیا سی کہ ٹک ٹاک اتے لائیو جتنے کہ لوگ بیٹھے ہوندے نیں، انہاں نوں دو گلاں ہوندیاں نیں، ٹیپ ٹیپ کردے جاؤ جناب، لائک کردے جاؤ، ٹیپ ٹیپ کردے جاؤ، اس توں علاوہ کوئی گل نہیں ہوندی۔ فیر اوتھے لوکاں دی تعداد بہت زیادہ ہوندی۔ مینوں اس گل دی سمجھ نہیں آئی کہ اوتھے اکو گل ہی سنن نوں لبھی ہے کہ ٹیپ ٹیپ کردے جاؤ تے لائک کردے جاؤ۔ اس توں علاوہ کوئی گل نہیں مینوں لبھی، کوئی سمجھداری دی گل اوتھوں مینوں لبھ جاوے۔ میں اوتھے براڈ تے جا کے بیٹھا، میں پہلے کرنا چاہ رہیا سی، جس فیر میں ویکھیا کہ ایہہ تے ٹیپ ٹیپ والے، جی جی ہم سن رہے ہیں، بالکل جی تسی سن رہے ہو، ایہہ تے ٹیپ ٹیپ والے نیں تے جناب ایہہ تے فالو کردے جاؤ تے بیک فالو لیندے جاؤ۔ میرے سب دیکھنے والوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں۔ اس واسطے میں فیر اوتھے نہیں گیا۔ اوتھے کی کچھ مینوں سمجھ نہیں آئی کہ اوہ لوک کی جیہڑے تھلے بہہ کے ٹیپ ٹیپ کردے جاؤ تے لائک لیندے جاؤ، ایہہ ہن مینوں نہیں سمجھ آئی بھئی اوہ کی کر رہے نیں اور ایہدے وچ انہاں نوں کی مفاد حاصل ہے۔ ایہہ تے کوئی گل نہ ہوئی، یا تے کوئی توں سکھن سکھاون دا کوئی سلسلہ ہووے تے چلو 10 منٹ بندہ جا کے بیٹھے وی۔ لوک فیر وی اوتھے بیٹھے نیں۔ میں انہاں لوکاں تے کوئی تنقید نہیں کر رہیا، میں تے حیرت زدہ ہاں کہ اس طریقے کیوں ہو رہیا وے، اوتھے کی سکھایا جا رہیا، مینوں نہیں سمجھ آئی۔ اسی کم از کم گفتگو کرنے آں، تہاڈے کول مینوں سکھن نوں کم از کم مل جاندا ہے۔ چلو میرے کول کوئی سکھن نوں ملدا ہووے یا نہ ملدا ہووے، تہاڈے کولوں تے ضرور مینوں کچھ نہ کچھ مل جاندا۔ تہاڈی مہربانی، تسی براڈ تے آ وی جاندے ہو اور اپنے قیمتی ٹائم نال مینوں نوازدے ہو۔ دو چار شعر نیں میں حضرت قائد اعظم محمد علی جناح دے خراج تحسین میں پیش کر رہیا جناب۔ تسی اوہ انشاءاللہ تعالیٰ سنو گے تے بہت ہی زیادہ لطف اندوز ہووو گے۔ اللہ کریم تہانوں اپنے امان چ رکھے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی ہسدے وسدے تے دسدے رہو جناب۔ بالکل جناب، توجہ درکار ہوئی تو بس ٹک ٹاک پہ لوگوں کو ڈالر کمانے کی جلدی ہوتی ہے۔ بالکل جی، ڈالراں دی کوئی بارش نہیں ہو رہی، اس طریقے نہیں ہوندا۔ اوہ آیا نا جی، انھے دے پیر ہیٹھ بٹیرا، اوس آکھیا اسی تے روٹیاں ہی بٹیریاں نال کھانے آں۔ انج نہیں ہوندا۔ جے اگر کوئی فیمس اک ادھا ہو ہی جاندا ترلے ترلے مار کے، تے ایندا مطلب ایہہ تے نہیں بھئی سارے مڑ اکے لین تے لگ جاؤ جناب، لکیر دے فقیر ہی بن جاؤ۔ ہو جاندے نیں، ڈالر وی آندے پئے نیں۔ جنہاں کول ٹک ٹاک نہیں، اوہ کی خیال روزی نہیں کھاندے؟ اوہ وی کھاندے نیں، لیکن کچھ نہ کچھ ڈالر کماون۔ ڈالر کمانا کوئی بری بات نہیں، لیکن کچھ سکھاون وی نا، لوکاں نوں کچھ حاصل ہووے تے اوہدے بدلے چ انہاں نوں ڈالر ملن۔ چلو کچھ نہ کچھ تاں ہونا چاہیدا ہے۔ بہرحال ہر بندے دی اپنی اپنی فیر اک مرضی ہے، اپنی اپنی اک لہر ہے، تے اللہ کریم انہاں نوں اپنی لہر وچ کامیاب رکھے تے سلامت رکھے۔ آمین یا رب العالمین۔ مینوں وی کچھ لوک آ کے ایتھے تنقید دا نشانہ بنائیسن بھئی توں ایتھے آ کے کی سکھا رہیا ایں۔ میں وی واچ ٹائم پورا کر رہیا، گل تے صحیح ہے، کر رہیا، لیکن میں کچھ نہ کچھ تہانوں نال نال سنا رہیا۔ بے شک نہ ایڈا چنگا ہوئے گا، اگر کوئی توں غلطی کوئی ہوندی ہے تاں تسی میری اصلاح کر دیندے ہو، اتنی گل تھوڑی۔ بہرحال شروع کریے جی فیر، کی آکھدے ہو؟ اللہ اکبر کبیرا۔ بالکل جی، میں شروع کرن لگا، تسی سماعت کرو۔ میرا قائد اعظم محمد علی جناح، بہت بڑا نام اور بہت بڑا لیڈر۔ کمزور قانون دے ہو گئے نیں ایہہ سارے بھیتی۔ جناب، قائد اعظم نوں کوئی جا دسو، اپنے ملک دا حال آ ویکھن۔ ملاں وچ مزدوری کردے نکے نکے بال آ ویکھن۔ کی اقبال تصور دتا، کی ہویا فی الحال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ جنہاں کل عروج سی ڈٹھا، اکھیں نال زوال آ ویکھن۔ جناب، ساڈا اج the topic ایہہ ہونا ہے کہ تسی جناب نے سانوں اک اک اپنی ہڈ بیتی سنانی ہے اور شرمانا وی نہیں، سچی تے کھری تسی ہڈ بیتی سنانی ہے اور جناب شرمانا وی نہیں۔ اس واسطے میں جناب سنا رہیا تہانوں۔ تہانوں لگدا کہ مینوں دیر ہو گئی، لیکن میں جناب تہانوں سنا رہیا۔ تسی وی اپنی اک اک ہڈ بیتی مینوں اج شیئر کرنی ہے۔ ٹک ٹاک۔ قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ دی شان ہے۔ سنو کہ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا۔ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا۔ باغ وچ دنیا توں وکھرا گھر بنا کے ٹر گیا۔ بس آج کل لوگوں نے ولاگ کے نام پر اپنا سب کچھ دکھانا شروع کر دیا ہے۔ ایک واش روم کا ولاگ نہیں بنا سکتے؟ اگر دنیا کو دکھا سکتے تو ہم وہاں کیا کر رہے ہیں تو وہ بھی ضرور دکھا دیتے۔ بالکل جی، اسے طریقے تسی ٹھیک فرما رہے ہو۔ تسی جی ٹھیک فرمایا، میں تہاڈی گل نال ایگری کرنا۔ اور سنو، قائد اعظم محمد علی جناح نوں اسی خراج تحسین پیش کر رہے ہاں کہ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا۔ باغ وچ دنیا توں وکھرا گھر بنا کے ٹر گیا۔ میرا قائد عقل تے دانش دا پتلا سی کوئی۔ بھائی کے ساتھ میں بھی اتفاق کرتا ہوں۔ بالکل جی، تسی اتفاق کر رہے ہو۔ احسان بھائی، تہاڈا بے حد شکریہ اور تہاڈا احسان مند ہاں۔ قائد اعظم محمد علی جناح دے حوالے نال سنو دو چار شعر کہ میرا قائد اک انوکھا شہر لا کے ٹر گیا۔ میرا قائد اک انوکھا باغ لا کے ٹر گیا۔ باغ دے وچ دنیا توں وکھرا گھر بنا کے ٹر گیا۔ میرا قائد عقل تے دانش دا پتلا سی کوئی۔ اوہ قبیلے نوں بھرم دے گر سکھا کے ٹر گیا۔ اوہ قبیلے نوں بھرم دے گر سکھا کے ٹر گیا۔ میرا قائد میریاں نسلاں دی آزادی لئی، میرا قائد میریاں نسلاں دی آزادی لئی جد وی اپنی حیاتی نوں کھپا کے ٹر گیا۔ میرا قائد راٹھ سی اچے ارادے دا کوئی۔ میرا قائد راٹھ سی اچے ارادے دا کوئی۔ اپنی عظمت ویریاں کولوں منا کے ٹر گیا۔ اپنی عظمت ویریاں کولوں منا کے ٹر گیا۔ اپنی عظمت ویریاں کولوں منا کے ٹر گیا۔ میرا قائد کر گیا حیران شاطر وقت نوں۔ میرا قائد کر گیا حیران شاطر وقت نوں۔ اوہ سروں اپنی تلی اتے جما کے ٹر گیا۔ اوہ سروں اپنی تلی اتے جما کے ٹر گیا۔ میرا قائد ساڈی خاطر عمر ساری جاگیا۔ میرا قائد ساڈی خاطر عمر ساری جاگیا۔ ستی ہوئی قوم نوں آخر جگا کے ٹر گیا۔ ستی ہوئی قوم نوں آخر جگا کے ٹر گیا۔ میرا قائد اس توں ودھ ہور کی کردا بھلا؟ میرا قائد اس توں ودھ کی کردا بھلا؟ مان ساڈا ساری دنیا وچ ودھا کے ٹر گیا۔ مان ساڈا ساری دنیا وچ ودھا کے ٹر گیا۔ میرا قائد چھڈ گیا دنیا دے وچ اپنی مثال۔ رہبری دی لاج اوہ سوہنی نبھا کے ٹر گیا۔ میرا قائد فتح کیتی سی دلاں دی سلطنت۔ میرے قائد فتح کیتی سی دلاں دی سلطنت۔ نام اوہدا تاریخ وچ اپنا لکھا کے ٹر گیا۔ میرے قائد دی فراست نوں سلام، میرے قائد دی فراست نوں زمانے دا سلام۔ مکر دے منشور دا قصہ مکا کے ٹر گیا، مکر دے منشور دا قصہ مکا کے ٹر گیا۔ میرا قائد میری اکھیاں نوں جل تھل کر گیا، میرا قائد میریاں اکھیاں نوں جل تھل کر گیا۔ میرا قائد شوق طالب دا مکمل کر گیا، میرا قائد شوق طالب دے مکمل کر گیا۔ اج ساڈے کول جناب عجیب جیہی شاعری ہے۔ نانگی ٹی وی آ گئے ہیں، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ تسی براڈ تے آئے ہو۔ براڈ توں بعد تسی میرے نال ضرور رابطہ کرنا، تہاڈے نال بڑا ضروری کم ہے۔ تہاڈا سارا دن نمبر بند رہیا، میں جناب تہانوں کال کردا رہیا، لیکن تسی میری کال پک نہ کیتی، یا تے کہ تہاڈا نمبر بند سی۔ اج میرے کول شاعری مختلف ہے۔ اے قائد اعظم تیرا ہے احسان، ہے احسان۔ بالکل جی، قائد اعظم محمد علی جناح دا احسان ہے، سانوں پاک وطن دے دتا۔ جیہڑی شے بغیر محنت توں ملے۔ اک بندہ نا 1000 روپے دے صافے دے نال 200 دی جتی صاف کر رہیا۔ اوہنوں کسے دانشور بندے پچھیا، یار اوہنوں ویکھو نا، آہ جیہڑا سامنے 200 دی جتی نوں 1000 روپے دے صافے نال صاف کر رہیا، ایہنوں وجہ کی ہے؟ تے وچ اک بندہ سیانا کھلوتا سی، کوئی تہاڈے ورگا۔ اوہ آکھن لگا، جی جیہڑا صافہ ہے نا، ایہنوں باپ دی وراثت چ ملیا ہے، تے جیہڑی جتی ہے اوہ ایہنے خود خریدی ہے، اس واسطے ایہنوں صافے دی قدر کوئی نہیں۔ جناب محترم، جیہڑی شے خود خریدی جاوے نا، اوہدی بڑی قدر ہوندی ہے، تے جیہڑی وراثت چ ملے، اوہنوں اسے طریقے رکھیا جاندا ہے، جس طریقے کہ ساڈے پاکستان دے حالات نیں۔ واہ واہ۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی جناب داد دیون وچ کنجوسی نہیں کردے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نانگی، واہ بھائی، کیا بات ہے۔ نانگی ٹی وی جناب، تسی میرے نال بعد وچ رابطہ کرنا، تہاڈے نال بڑا ہی ضروری کم آ۔ میں دنے فون کردا رہیا، لیکن تہاڈا فون میرے کول جیہڑا بند سی، مینوں بند ہی مل رہیا سی۔ بہرحال، بعد وچ میرے نال ضرور رابطہ کرنا، بڑی ضروری گل کرنی تہاڈے نال۔ بے حد شکریہ تہاڈا جناب۔ اس واسطے جناب، جیہڑی اپنی شے ہوندی ہے نا، اپنی خریدی، اوہدی قیمت ہوندی، جیہڑی فری چ مل جاوے، اوہدی کوئی قیمت نہیں ہوندی۔ ایہدا مطلب ایہہ نہیں ہے کہ ساڈے پاکستان دی قیمت نہیں ہے۔ ویکھو نا، دودھ دی کتنی قیمت ہے۔ دودھ 160 روپے ساڈے علاقے وچ ملدا پیا 1 کلو، تہاڈے وچ وی اسے طریقے ہونا ہے، لیکن پانی دی کوئی قیمت نہیں۔ لیکن ہوندا انج ہے، اگر دودھ نوں اک مہینے واسطے بند کر دتا جاوے تے گزارا ہو سکدا ہے، لیکن پانی اک دن واسطے وی بند کر دتا جاوے تے گزارا شاید نہ ہووے۔ اسے طریقے ہی ہوندا ہے۔ پاکستان دی قیمت سانوں نہیں نا چکانی پئی، ساڈے وڈکیاں نے، وڈیاں نے چکائی۔ اس واسطے اسی جناب پاکستان دی قدر ذرا گھٹ کر رہے ہاں۔ اگر ایہہ محنت تے مشقت نال ایہہ حاصل کیتا ہوندا اساں، ساڈے قائد نے کیتا سی، ساڈے وڈیاں نے اس تے کافی قربانیاں دتیاں سی۔ 14 اگست جدوں وی آؤندا ہے، لوک توتیاں تے واجے لے کے آ جاندے نیں۔ قائد اعظم محمد علی جناح، تیری عظمت نوں سلام، اتنیاں لاشاں ویکھ کے کیویں زندہ رہیا ہوسیں توں؟ جناب، جدوں پاکستان تے ہندوستان دی ونڈ ہوئی، تے جیہڑی ہندوستان توں پاکستان دی طرف ریلوے ٹرین ہوندی آہی، اوہ ساری لاشاں نال پہنچی آہی پاکستان۔ اور قائد اعظم اور اوہدی پیاری بہن محترمہ فاطمہ جناح رحمت اللہ علیہ، انہاں نے کتنیاں قربانیاں ویکھیاں ہوسن۔ قربان ہون والے تاں ہو گئے، لیکن اسی پاکستان دی قدر نہ کر سکے۔ اسی اس پاکستان نوں اپنے ہتھاں دے نال، اس اک خوبصورت چمن نوں اپنے ہتھاں دے نال اجاڑن واسطے لگے ہوئے ہاں۔ ایہہ گل سوہنی نہیں ہے۔ ساڈے جیہڑے قوم دے ہیروز سن، انہاں دے اتے نام دے اسی دھبے لگا رہے ہاں۔ اسی ہیرو انہاں نوں من رہے ہاں جیہڑا چنگی ڈانس کر لیندا ہے، جیہڑی اپنی غیرت دا جنازہ کڈھ کے سوشل میڈیا تے عام کر دیندا، جیہڑے اپنیاں بہناں نوں، بیٹیاں نوں آ کے اتھے نچوا دیندے نیں، انہاں نوں جناب اسی من رہے ہاں، انہاں نوں اسی ہیروز من رہے ہاں، انہاں نوں سٹار من رہے ہاں۔ اور جنہاں نے ایڈے وڈے کم کیتے، غوری کیہدے نام تے بنیا؟ محمود غزنوی رحمت اللہ علیہ دے نام اتے وی پچھلے دناں چ اک بندے نے بکواس کیتی۔ جیہڑے ساڈے ہیروز ہن، اسی انہاں نوں اج نہیں من رہے۔ اسی اس واسطے کہ اسی نچن تے گاون چ مشغول ہو گئے، اور جدوں نچن تے گاون چ مشغول ہو گئے، ساڈیاں غیرتاں پامال ہو گئیاں، ساڈے ضمیر مردہ ہون لگ پئے۔ تے پیارے دوستو، عقل دے ناخن لون دی ضرورت ہے۔ اج کل اس دور دی پاروں ہی شاید نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ اک ایسا دور آئے گا جیہدے وچ سچ بولن والے نوں غازی منیا جائے گا۔ شاید ایہہ ہی اوہ دور ہے۔ سچ بولاں گا تے مار دین گے۔ اس واسطے جناب، ساڈا جیہڑے نیں، ساڈے پاکستان دی اللہ پاک خیر فرماوے، ایہنوں حسد توں اور ایہدے اندرونی دشمناں توں، بیرونی دشمناں توں اللہ پاک ایہنوں محفوظ رکھے۔ اور اس پاکستان نوں اجے ساڈے کول دانشور لیڈراں دی بڑی ضرورت ہے۔ کاش اس پاکستان نوں دانشور لیڈر ملدے اور پاکستان دا کتا وی کدی بھکھا ہو کے نہ سوندا۔ اس واسطے حسرت دل وچ رہ گئی بھئی پاکستان، کدی تے ساڈا پاکستان۔ بہرحال قائد اعظم محمد علی جناح، تیری عظمت نوں سلام، تیرا کم سی پاکستان نوں توں سانوں پاکستان اک علیحدہ ملک، اک آزاد ملک، جتھے اسی عبادت اپنی مرضی نال کھل کے کر سکنے آں، جتھے سانوں ہر گل دی آزادی سانوں توں ملک دے گیا، لیکن اسی ایہدی ساڈے کول قدر نہ کر سکے۔ اسی ایہدے سے بڑے شرمندہ ہیں۔ سچ بولنے والوں کو سزا دی جاتی ہے پاکستان۔ بالکل جی، اسے طریقے ہو رہیا اے۔ بہرحال اللہ پاک اس پاکستان نوں شریر دے شر توں، حاسد دے حسد توں اور بریاں نظراں توں اپنی امان چ رکھے۔ ایہدے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اسی اس پاکستان چ رہویے نہ رہویے، ساڈے آون والی جیہڑی نسلاں نیں، یا اللہ، اوہناں نوں سوہنا تے سنکھا تے گرین پاکستان عطا فرما، اور اوہناں دے جیہڑے لیڈر نیں، کم از کم پڑھے لکھے سانوں عطا فرما۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی میری اتنا لیکچر سنیا، اتنی گفتگو سنی۔ ہو سکدا اے کہ تہاڈا دل رنجیدہ ہو گیا ہووے۔ بہرحال رنجیدہ نہیں ہونا، ایہہ سچیاں گلاں نیں اور سچیاں گلاں نوں ایکسیپٹ کر لینا، من لینا، ایہہ وی اک دانشوری اے۔ اج کل سچی گل نوں منن واسطے کوئی تیار وی نہیں نا۔ ہر بندہ ایہہ سوچدا اے کہ جیہدے کپڑے پرانے نیں، جیہدا گھر خستہ حال اے، ہو سکدا اے کوئی سمجھدار نہ ہووے۔ انج نہیں ہوندا ہوندا۔ عقلاں دے اندازے شکلاں ویکھ کے یا اوہدے گھر بار یا اوہدے کاروبار ویکھ کے نہیں لائے جاندے۔ ہر انسان اپنی زبان دے پچھے چھپیا ہویا اے، اور زبان کھلے گی تے پتہ چلے گا نا کہ اس زبان دے پچھے جیہڑا انسان اے، اوہ جیہڑی دکان چ بیٹھا اے، کولے دی اے کہ جناب سونے دی اے۔ اس واسطے اپنی زبان دا، اپنے لفظاں دا ذمہ داری نال جناب بولن دی کوشش کیتی کرو۔ آپاں کوئی زیادہ ہی بول گئے، لیکن پاکستان دی اللہ پاک خیر فرماوے، اس پاکستان نوں نظر بد توں محفوظ رکھے۔ پاکستان جیہڑا ساڈا وجود وچ آیا۔ اور نانگی ٹی وی، سناؤ، تہاڈے کی حال چال نیں؟ طبیعت، صحت، نیت، بال بچے، ماں باپ، امی ابو، بھیناں بھائی سارے ٹھیک نیں؟ اللہ پاک اوہناں نوں سلامت رکھے۔ سچا تے کھرا بھائی محمد علی جناب، تہاڈی مہربانی، تسی مینوں اس نظر نال ویکھدے ہو۔ حافظ ناصر صاحب، اللہ پاک میں تہاڈی نظراں نوں سلامت رکھے، تہاڈی نظراں نوں سلیوٹ ہے۔ تسی خود سچے تے کھرے اک انسان ہو اور سچے باپ دے بیٹے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اس واسطے کر کے شاید رضا حسین صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں آمین۔ رضا حسین صاحب، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، تسی پہلی واری آئے ہو۔ اور سارے دوستاں نوں گزارش کہ رضا بھائی نوں اک واری ویلکم آکھو، جی آیاں نوں، خوش آمدید آکھو۔ اوہ ساڈی براڈ دا حصہ بنے، بڑا چنگا لگا، اللہ پاک سلامت رکھے۔ ایان تصور کا پوچھ رہا ہے۔ ایہہ میرے کول تصور ہن تھوڑی دیر پہلے گیا جناب۔ تصور اک اپنے، اوہنوں میں اس ٹائم اک ڈیوٹی لائی ہوئی پڑھن واسطے۔ اس واسطے محمد ایان عطاری صاحب چھوٹا جیہا بچہ ہے، کیوٹ بچہ ہے، اور 8 نومبر دا اک ولاگ میں اپلوڈ کیتا سی، اوہدے وچ محمد ایان عطاری نوں بخوبی ویکھیا جا سکدا ہے، اور واقعی کیوٹ بچہ۔ اللہ پاک اس بچے دے ماں باپ دا سایہ دے تے سلامت رکھے۔ میں جناب دو چار شعر وی شامل کرنا چاہ رہا۔ پرویز سومرو نہیں آیا ابھی تک۔ پرویز سومرو جناب گڈی لے کے نکلیا ہویا تے انشاءاللہ تعالیٰ بہت جلد اوہ آ رہیا اے۔ مینوں فون کیتا سی کہ میں انشاءاللہ تعالیٰ بڑا جلدی میں پہنچ رہیا تہاڈے کول، تے فیر براڈ تے تے گلاں باتاں تے رابطے چ ہے میرے نال۔ انشاءاللہ تعالیٰ ہو سکدا اسی دو تناں دناں تک اکٹھے ہو جائیے، کیونکہ اک چھوٹا جیہا کم جانا اے اور اسے گڈی تے جانا اے، اوہدی گڈی تے۔ تے تاہیوں تاں میں کہنا واں، ایہہ سایہ میرا اپنا اے۔ تاہیوں تاں میں کہنا واں، ایہہ سایہ میرا اپنا اے۔ ویہڑے دے وچ لایا ہویا بوٹا میرا اپنا اے۔ ویہڑے دے وچ لایا ہویا بوٹا میرا اپنا اے۔ چانن دیندا مٹی دا ایہہ دیوا میرا اپنا اے۔ چانن دیندا مٹی دا ایہہ دیوا میرا اپنا اے۔ جھگی میری اپنی اے، ایہہ بوہا میرا اپنا اے۔ جھگی میری اپنی اے، ایہہ بوہا میرا اپنا اے۔ اور گیتاں دی روشنائی ہوئی محفل میری اپنی اے۔ ایہہ گیتاں دی روشنائی ہوئی محفل میری اپنی اے۔ تار وی ایہدے نال ہے میری، تنبا میرا اپنا اے۔ تار وی ایہدے نال ہے میری، تنبا میرا اپنا اے۔ اور لکھ پیا کوئی لالچ دیوے، میتھوں سودا نہیں ہوندا۔ لکھ پیا کوئی لالچ دیوے، میتھوں سودا نہیں ہوندا۔ سوچاں دی ایہہ پونجی اے، سرمایہ میرا اپنا اے۔ سوچاں دی ایہہ پونجی وی، سرمایہ میرا اپنا اے۔ بھاویں ڈھیر پرانے نیں، پر ایہہ تے آکھن جوگا واں۔ بھاویں ڈھیر پرانے نیں، پر ایہہ تے آکھن جوگا واں۔ پگڑی میری اپنی اے، ایہہ چولا میرا اپنا اے۔ بھاویں ڈھیر پرانے نیں، پر ایہہ تے آکھن جوگا واں۔ پگڑی میری اپنی اے، ایہہ چولا میرا اپنا اے۔ اور ازلاں توں ایہہ بھاگاں والی بولی میری اپنی اے۔ ازلاں توں ایہہ بھاگاں والی بولی میری اپنی اے۔ ایہدے صدقے امرت بھریا لہجہ میرا اپنا اے۔ ایہدے صدقے امرت بھریا لہجہ میرا اپنا اے۔ اور رنگاں دی کردا اے پوجا، منکر ہے خوشبوواں دا۔ رنگاں دی کردا ہے پوجا، منکر ہے خوشبوواں دا۔ اوہدے بارے میرا ایہہ اندازہ میرا اپنا اے۔ اوہدے بارے میرا ایہہ اندازہ میرا، اوہ شعر ویکھیا، کیڈا غور طلب شعر ہے کہ رنگاں دی کردا ہے پوجا، منکر ہے خوشبوواں دا۔ اوہدے بارے میرا ایہہ اندازہ میرا اپنا اے۔ لوڑ گواہی دی کیہڑی اے، میں تے جرم اقبالی واں۔ لوڑ گواہی دی کیہڑی اے، میں تاں جرم اقبالی واں۔ ایہہ سچائی بارے لکھیا ہویا میرا اپنا اے۔ ایہہ سچائی بارے لکھیا ہویا میرا اپنا اے۔ اور سچی پچھو تاں میں کاہنوں ذمے لاواں غیراں دے۔ سچی پچھو تاں میں کاہنوں ذمے لاواں غیراں دے۔ میرے اندر دا ایہہ رولا سارا میرا اپنا اے۔ سچی پچھو تاں میں کاہنوں ذمے لاواں غیراں دے۔ میرے اندر دا ایہہ رولا سارا میرا اپنا اے۔ اور کل وی میرا اپنا سی۔ اور کل وی میرا اپنا سی اور بھلکے وی اوہ میرا اے۔ کل وی میرا اپنا سی اور بھلکے وی اوہ میرا اے۔ گسن دے وچ دو گھڑیاں دا رسیا میرا اپنا اے۔ غصے دے وچ دو گھڑیاں دا رسیا میرا اپنا اے۔ سچیاں گلاں کر کے طالب جیہڑا کدے مکردا نہیں۔ سچیاں گلاں کر کے طالب جیہڑا کدی مکردا نہیں۔ اوہ انکھیلا سچا راٹھ قبیلہ میرا اپنا اے۔ جناب رضا حسین صاحب آکھدے پئے نیں، نائس، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، تہاڈی وی کیا بات ہے جی رضا بھائی، تہاڈے اللہ پاک بچے نوں، جیہڑا تسی پچھلے دناں چ اک بچہ براڈ تے ویکھ رہیا نا جی، ریحان سعید سیالوی، ارمان سعید سیالوی، ارمان سعید سیالوی صاحب دے والد صاحب نیں جیہڑے ساڈے براڈ تے تشریف لے کے آئے نیں، ایہناں نوں اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے۔ ایہناں دا بچہ میرے کولوں نقابت سکھ رہیا وے، شعر سکھ رہیا ہے۔ ایڈا وڈا میں نقیب تاں خیر نہیں ہاں، لیکن اس بچے نوں بڑا زیادہ شوق ہے اور آون والا جیہڑا وقت ہے، الحمدللہ ساڈا تاریک وقت نہیں ہے، تاریک وقت نہیں ہے ساڈا، آون والا وقت ساڈا بہت ہی زیادہ انشاءاللہ تعالیٰ روشن ہے۔ ساڈے بچے اج لوں ہی سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم دی گل کردے نیں تے انشاءاللہ تعالیٰ میں کی اور شعر ویکھیا کہ میں دساں اور تھوڑا جیہا شعر دا تھوڑا ٹیسٹ بدلیے، تھوڑا جیہا ٹیسٹ، اگر تسی آکھو تے میں تھوڑا جیہا شعر the test we بدلاں، کیونکہ شعر جیہڑا ہے نا، شعر آکھنا یا شعر سنن دے نال تعلق رکھدا ہے۔ اگر تہانوں سمجھ آ رہی ہے تے جناب سبحان اللہ دی تسی داد دیندے رہنا اور نال نال لکھدے رہنا کہ جناب شعر سنیا ہے کہ اکھ دا قیدی نیر تے نہیں نا، اکھ دا قیدی نیر تے نہیں نا، دریا نوں زنجیر تے نہیں نا، اور تیرے پیریں کیویں میں رکھاں، پگڑی ہے کوئی لیر تے نہیں نا۔ تیرے پیریں کیویں میں رکھاں، پگڑی ہے کوئی لیر تے نہیں نا۔ اور دل والے نوں دل دتا اے، انھے اگوں کھیر تے نہیں نا۔ دل والے نوں دل دتا اے، انھے اگوں۔ تیرے تے اعتبار ہے چنا، شعر سنن نال تعلق رکھدا ہے۔ تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا۔ جی جی، بدلیں ٹیسٹ بھائی جان، بدلیں۔ بالکل جی، میں بدل رہیا۔ تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا۔ سینے لگ کے رونا چاہنا، سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ خبرے میں منصور ہاں اج دا، خبرے میں منصور ہاں اج دا، تاں لیکھاں وچ دار ہے چنا۔ خبرے میں منصور ہاں اج دا، تاں لیکھاں وچ دار ہے چنا۔ اور لوکاں ساہواں گروی رکھیاں۔ شعر تے توجہ دینا، توجہ دے طالب ہاں۔ ایہہ آج ظہیر بھائی کہاں ہیں؟ بالکل جی، اوہ وی آ جاندے نیں۔ لوکاں ساہواں گروی رکھیاں، صدراں دا بازار ہے چنا۔ لوکاں ساہواں گروی رکھیاں، صدراں دا بازار ہے چنا۔ تیری اکھ نوں اکھ کی آکھاں، تیری اکھ نوں اکھ کی آکھاں، دو دھاری تلوار ہے چنا۔ تیری اکھ نوں اکھ کی آکھاں، دو دھاری تلوار ہے چنا۔ مرضی تیری ظلم کری جا، مرضی تیری ظلم کری جا، محسن تابعدار ہے چنا۔ مرضی تیری ظلم کری جا، محسن تابعدار ہے چنا۔ کوئی ٹیسٹ جے ہویا چینج تے جناب ضرور دس دینا۔ میرے کول جناب ابیات وی نیں، میرے کول بولیاں وی نیں، اور شاعری دی جیہڑی صنف ہے، ایہہ جناب ضرور بندے نوں آنی چاہیدی ہے۔ اور اک علم عروض ہے، علم عروض شعراں نوں ناپن دا پیمانہ، اس دے وچ ان شاء اللہ تعالیٰ کدی گل بات کراں گے اور تہانوں شعر دا فیر ذوق وی بن جائے گا۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما او، ساریاں دا بے حد شکریہ، تہاڈا میں شکر گزار ہاں۔ تسی میری براڈ تے آ کے جناب میری گفتگو نال شاید لطف اندوز وی ہو رہے ہو۔ اور محمد فیض عطاری صاحب، کمال ہست، تسی وی کمال ہست او، تسی کمال ہست او، مزہ آ گیا جناب، مینوں وی مزہ آ گیا تہانوں سنا کے۔ اور ویکھی جناب، میں مزید تھوڑا جیہا ٹیسٹ اسے حوالے دے نال۔ احسان بھائی، کی آکھدے ہو جناب؟ کوئی واہ واہ، واہ جی واہ۔ جناب رضا حسین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ باغ باغ ہو گیا جناب۔ اچھا جناب، مزید سنو، نانگی ٹی وی، توں کی آکھنا ہے؟ نانگی ٹی وی، تیرا بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آندے ہو، چنگا لگدا ہے۔ تے جناب، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے، او وی اپنا سکا چینل ہے، کدی کدی جناب ضرور اوتھے نگاہ مار لیا کرو جا کے کہ اوتھے کی ہو رہیا ہے۔ اور اس توں علاوہ میں ٹک ٹاک تے لائیو نہیں آواں گا، کیونکہ اوتھے ہکو ہی گل ہو رہی ہوندی، ٹیپ ٹیپ کر دیو تے لائک کر۔ ایان بار بار تصور کا پوچھ رہا ہے، میں انہاں نوں آواز مار دینا، 1 منٹ جی۔ میں جناب اوہنوں آواز مار دتی، او ان شاء اللہ تعالیٰ آ رہیا ہے۔ تصور علی نوں میں آواز ماری تے جلدی چھیتی آ جاندا ہے۔ اراں آ یار، تیرے لوک تیرا پچھ رہے نیں، اراں آ، ایتھے آ۔ سلام دعا لے کے فیر بھاویں چلا جاویں۔ ہاں؟ تصور علی آ گیا جناب میرے کول، اور ایہدے کول اک شعر وی سن لینے آں۔ ساڈی نیت وی کجھ انج دی ہے جیویں پاکستان۔ کوئی شعر سنا دیں، کیہڑا آندا ہے؟ آندا کوئی؟ اراں نوں ہو کے بہت سلام دعا لاؤ۔ اراں میرے کول آ، اراں آ جا۔ اے جناب ویکھو، اے تصور علی آ گیا۔ محمد ایان عطاری صاحب تہاڈا پچھ رہے نیں۔ نانگی ٹی وی تے پہلے ننگے وہ کیا کرے گا؟ اچھا جناب، اے جناب، سلام لو۔ السلام علیکم تمام احباب نوں میرے تصور علی دی طرفوں۔ اور محمد ایان عطاری صاحب تہاڈا پچھ رہے نیں، انہاں نوں دسو بھئی محمد ایان عطاری صاحب تہاڈے کی حال چال، پچھو انہاں کولوں۔ محمد ایان عطاری صاحب، تہاڈے کی حال چال ہن؟ تسی ٹھیک ہو؟ تسی ٹھیک ہو؟ خوش باش ہو؟ ترکڑے تازے مست ہو؟ دو چار شعر سنا تے بھاویں پنجابی او سنا، احسان ہوراں نے نہیں سنی ہوئی۔ رضا وی آ گیا، رضا وی۔ رضا حسین وی تہانوں ویکھ رہیا ہے، تہانوں، صحیح، اپنا سارا تیرے جیہڑے بیلی آن، نعت خوان سارے تینوں ویکھ رہے نیں۔ اراں ہو کے بہویں نا میرے نیڑے تے عاصم پڑیار صاحب دی او سنا نظم اک واری پنجابی دے حوالے نال، تھوڑے اراں ہو کے بہو۔ سناؤ۔ شروع توں؟ جی، جی۔ بسم اللہ کرو۔ گلیں تسی وسدے پنجاب دیاں بیلی۔ گلیں تسی وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں چ سندے تاں رہے ہو۔ وسرے نیں ساتھوں سارے قصے تے کہانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ پونہہ جدوں پھٹنی او چنبیاں دے مہکنے۔ پونہہ جدوں پھٹنی او چڑیاں دے چہکنے۔ چہکنے۔ پنڈاں دے پواہے پنڈاں دے پواہے نال چنبیاں دے چنبیاں دے مہکنے۔ گھوڑیاں تے کاٹھیاں، پینڈیاں تے پھاٹنے۔ پینڈیاں دے پھاٹنے۔ بالاں دے مسیتاں چ سورتاں دے ناظرے، ہالیاں نے سراں چ جھلیاں الانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ چمڑے دے نیترے او رنگلی گڑیتھنی، مکھنوں ملوک نالے ددھاں توں او چٹیاں۔ ہمتاں تے پیڑھیاں تے بہہ کے او جٹیاں، اٹھڑے نوں چھکنا او موڈھڑے ہلا کے۔ واہ۔ منگنیاں خیراں نالے رب نوں وی سورنا، سرگی جوانیاں چ گھت کے مدانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے نپ کے قریشی او کڈھنے قصیدڑے۔ آپو ٹپ کھیڈنا تے کوکلی کلیر دی، آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں۔ لیلو تے پٹولے او گڈیاں پرانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ آکھدا پیا، ایان بول رہا ہے کہ تصور، مجھے بس ایان ہی کہا کرو، اتنا لمبا نام نہ لیا کرو یار، تصور علی۔ اچھا جی، تسی ایان صاحب ہو۔ تسی ایان صاحب ہو۔ اس بعد منجیاں تے بہہ کے او نپ کے قریشی کڈھنے قصیدڑے، آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی، آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں، لیلو تے پٹولے او گڈیاں پرانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ تے موئے ہوئے بابے دی مکان انج دیونی، 40 دے ستھراں تے مار کے پتھلڑے۔ موڈھیاں تے ہتھ رکھ پیڑھیاں تے بہہ کے، منہ اتے پلو دے کے گل رگ روونا۔ ہن تے او بھل گئیاں وین وی سوانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ تے پھنڈیا پنجاب نوں او جاٹاں مار ویلڑے، ٹٹ گئی اے منجھلی تے مک گئے نیں بیلڑے۔ سدھراں تے چوترے تے تیلرے کھلار دے۔ جی منڈیا جی، احسان بھائی آکھدے پئے نیں، عمان توں نیں۔ سدھراں تے چوترے تے تیلرے کھلار دے، جیٹھ دی ہنیری مڈھوں بنیاں چا ڈھانیاں، لبھ کے تاں ویکھیں او رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیں او رتاں مر جانیاں۔ تے بودیاں دے بیلیاں۔ بودیاں، وناں دیاں چھاواں تھلے قبراں چ ستیاں، بودیاں دے بیلیاں دے پیریں ہتھ لا کے، کرنی اے گل میں اچے چیر اک جا کے۔ اج دے پنجاب وچ جو کچھ بچیا، بکرے دی ماں وانگوں خیر دا منا اچا لگدا، ٹر گیاں سجناں دے وانگ ہن۔ ہٹ کے پنجاب تے او گھڑیاں نہیں آنیاں، ہٹ کے نہیں آنا جیویں ندیاں دے پانیاں۔ جی ناظرین، تسی تصور علی نوں سن رہے ہو اور واقعی اسے طریقے ہویا کہ پہلے شروعات وچ نا، جیہڑے تھوڑا جیہا پچھے جاؤ نا، اج توں 50 سال پہلے والا جیہڑا پنجاب ہے، بہت خوبصورت پنجاب آ، اور اس پنجاب دا پورا نقشہ اس نظم وچ پیش کیتا گیا ہے۔ تسی ایہنوں تسلی نال سن سکدے ہو، کیونکہ ایہدے وچ الفاظ جیہڑے استعمال کیتے گئے نیں، ساڈی ٹھوس جھنگوی زبان دے الفاظ نیں۔ اور گل سن میرے ڈھول پنجابی، لکھ پنجابی، بول پنجابی۔ پنجابی دے حوالے نال گھر وچ اپنے بچیاں دے نال رج پنجابی بول۔ آوندا شعر؟ کیہڑا والا؟ بے شک ساڈیاں۔ بے شک، ایہہ نہیں آندا، دوسرا۔ دوسرا پڑھ چا۔ تیری توجہ کتھے رہندی جناب، مینوں ایہہ دسو۔ بہرحال ہن میں عوام دے سامنے تیرے نہیں۔ اچھا جناب، گڈ ہو گیا۔ جناب رضا حسین صاحب آکھدے پئے نیں گڈ۔ تسی وی جناب ویری گڈ ہو، اور اپنے بچیاں دے نال جناب تسی بیٹھ کے جیہڑی بولی تہاڈی گھر دی مادری بولی، اوہدے وچ تسی انہاں نوں سمجھن سمجھاون دی کوشش کرسو تے باقی دی بولی انہاں واسطے آسان ہو جاسی۔ ہاں جی، پڑھو جی۔ ماں دے نال ہی مر نہ جاوے، بھج پنجابی بول۔ پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ جیکر اسیں ماں بولی نوں زندہ رکھنا ای، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول۔ ماں دے نال ہی مر نہ جاوے، بھج پنجابی بول۔ پچھے دے پچھتاوے نالوں اج پنجابی بول۔ اور ماں بولی نوں جیکر عاصم زندہ رکھنا ای، گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی بول۔ گھر وچ اپنے بالاں دے نال رج پنجابی۔ ہور کی آکھسیں جناب آڈینس نوں؟ آڈینس دا شکریہ ادا کر توں، بھئی تسی ساڈی براڈ تے آندے ہو تے میں غائب ہونا۔ جناب تصور علی غائب ہوندے نیں، تسی ساڈی، ہیں؟ اگاں توں جناب میرے نال وعدہ کر رہے نیں کہ جدوں براڈ آئی کرسی، میں آ کے بیٹھا کرساں، تہاڈی گفتگو سنی کرساں۔ جناب، انہاں دا مہربانی کہ او آ کے بیٹھ جاون اور سن لون تے بڑی گل ہے۔ جدوں گھر دے نہیں سننا تے جناب ہور کسے تے کی توقع رکھیے؟ بہرحال۔ اک ہور شعر ہے کہ جی جی، بسم اللہ کراں۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا۔ آہا۔ دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ کیا خواہش ہے تیری؟ فیر اک واری پڑھ۔ اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا، یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ ہاں، او چنگے رہ گئے مدینے ولے، جو لے کے مال و ملال ٹر گئے۔ جنہاں نوں سدیا حضور ناصر، او بن ہوا دی مثال ٹر گئے۔ دن حشر دے عجیب منظر اے ڈٹھا ناصر خدا گواہ ہے۔ امیر دیندے حساب رہ گئے، غریب آقا دے نال ٹر گئے۔ اور شعر ویکھیں تصور علی کیڈا خوبصورت ہے۔ اک دن میرے خیال نے وچ طیبہ، گنبد پاک دا جا طواف کیتا، نالے عرض کیتی عیباں بھریا ہاں، اپنیاں غلطیاں دا میں اعتراف کیتا۔ آئی اوتھوں، آئی مینوں آواز مزار وچوں، تیرا حشر تکر پنڈا صاف کیتا، تینوں ہن گھبران دی لوڑ کوئی نہیں، تینوں معاف کیتا۔ تینوں معاف کیتا۔ جا معاف کیتا۔ سبحان اللہ۔ مدینہ مدینہ ہو گیا جی۔ تینوں معاف کیتا، جا معاف کیتا۔ اور جناب محترم، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب میرے نال براڈ تے آندے ہو اور میرے جناب مان بندے ہو، مان ودھیندے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، بچیاں نوں نا میں اک گل تہاڈے اک ہور شعر کہ جی، بسم اللہ جی کراں۔ ساقی وی ضرور، او کیویں آ یار؟ ساقی وی ضروری تے جام وی ضروری۔ نہیں، نہیں۔ ہاں۔ صبح وی ضروری ہے تے شام وی ضروری ہے۔ ساقی وی ضروری ہے تے جام وی ضروری ہے۔ ناصر اس دنیا وچ رب نوں مناؤن لئی درود وی ضروری ہے، سلام وی ضروری ہے۔ واہ واہ، دوبارہ پڑھ، دوبارہ پڑھ۔ واہ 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 واہ، بڑا شعر یار توں تے کڈھیا۔ صبح وی ضروری ہے تے شام وی ضروری ہے۔ ساقی وی ضروری ہے تے جام وی ضروری ہے۔ ناصر اس دنیا تے رب نوں مناؤن لئی درود وی ضروری ہے، سلام وی ضروری ہے۔ بالکل جی، بالکل۔ ویکھ رضا حسین تہانوں داد دے رہیا۔ اچھا، تہاڈا جناب بے پناہ شکریہ۔ اچھا، میں تہانوں گل بات ایہہ کر رہیا ساں، اپنے بالاں دی تربیت نا، جناب باہر نہ کرو، بازاراں چ نہ کرو۔ بازار وچ بال نوں مارنا وی نہیں، کٹنا وی نہیں، گھر لے آنا اے۔ کسے کمرے چ بٹھا کے اگر سزا وی دینی اے تے جناب باقی بچیاں توں دور کر کے دینی اے۔ اس طریقے جیہڑے بچیاں دی ہوندی دل آزاری ہوندی، اوہ اپنے دوستاں دے سامنے فیر شرمندہ ہوندے نیں۔ تصور کے لیے، ایہہ پھل تہاڈے واسطے آئے نیں جی، دل وی تہاڈے واسطے آئے نیں۔ تسی نہیں آہندے چاہندے او کہ روزانہ تہانوں دل وی ملن، پھل وی ملن؟ چاہنا تے فیر براڈ تے اس وقت ملسن نا۔ ہاں جی، گھر بہہ کے تے۔ بہت خوبصورت، بہت خوبصورت۔ اج تہاڈی پھپھو آ گئی، محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈے واسطے ڈھیر ساریاں دعاواں کر رہے عرب دی سرزمین تے بیٹھ کے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی براڈ تے ساڈی تے آندیاں او، ریگولر تسی او، اور تہاڈے بھتیجے نے اج قصہ پڑھیا، تسی داد دے رہی او، اور تسی دعا کرو گے تے اللہ پاک قبول فرما لے گا۔ ایہہ تویدہ، شکریہ جی تصور، تہاڈا شکریہ تصور، آکھدا پیا جی رضا حسین صاحب۔ رضا حسین نوں جاننا؟ ہاں جی، اوہ جی تہاڈا شکریہ ادا کردے پئے نیں کہ تساں دو چار شعر پڑھے۔ مزید شعر آندے نیں کوئی؟ جی، مزید مڑ اک ادھا شعر سناؤ کوئی، یاد کر لے، میں اتنے چر اک شعر میں پڑھ دینا۔ ہاں، تیرے حصے دے چلو میں پڑھنا۔ تے تہاڈا جی بے حد شکریہ، جتنے کہ احباب براڈ تے آئے، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے۔ ایہدا واچ ٹائم پورا ہو جانا اے انشاءاللہ تعالیٰ عنقریب۔ جس طریقے تسی میرے نال اپنے انٹرسٹ وکھا رہے او، اللہ پاک آپ کی کوشش پوری فرمائے، آمین جی۔ کل رات کو ایان کو بھی مجھ سے مار پڑی ہے۔ بالکل جی، ایان نوں تسی نہیں مارنا۔ کل رات کتھے ماریا جے؟ جے تے اگر کمرے چ ماریا جے تے فیر ٹھیک اے، کیونکہ بچے۔ ایم آر جانی، السلام علیکم۔ وعلیکم السلام ایم آر جانی، ویلکم ہو گیا تہاڈا جناب، بے حد شکریہ۔ تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ اویس علی صاحب تشریف فرما ہوئے نیں۔ السلام علیکم بھائی، کیسے ہیں؟ بالکل جی خیریت نال۔ اویس علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی آئے، بڑا چنگا لگا۔ کیا حال ہیں؟ ایم آر جانی، میں بالکل ٹھیک ٹھاک خیریت نال، اور امید اے کہ تسی وی خیریت نال ہوسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھا پڑھا۔ اللہ پاک اسے لمبی زندگی دے، کامیابیاں دے، والدین کا سایہ ان کے اوپر سلامت رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں عرب دی سرزمین توں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ تسی جیہڑی زمین تے آباد او، پاک زمین اے، اس مٹی نوں وی سلام اور تہانوں وی سلام، کیونکہ جیہڑی اس مٹی نسبت بڑی شے اے نا، اس واسطے تہانوں اک نسبت دی گل نا سنا دیواں۔ اک رکھ۔ آپ کے شعر بہت اچھے تھے، آپ کے شعر بہت اچھے تھے۔ جناب، شعر بڑے اچھے ہن جناب۔ تہانوں احسان بھائی آکھدے پئے نیں، عمان توں آکھدے پئے نیں کہ تہاڈے شعر جناب بڑے اچھے ہن۔ جناب، تہاڈا بے حد شکریہ بھائی۔ ایم آر جانی، بابا جی میں خالق ہوں اور میں جن ہوں۔ اچھا، جن بھٹی جناب ویلکم ہو گیا۔ اچھا جناب، جن بھٹی آ گیا جناب ساڈے نال، ساڈی براڈ تے جن وی آ گیا جناب، اک جن آ گیا جناب ساڈے نال۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ ہن جناں نے ساڈی براڈ نوں جناب کرنا اے بوسٹ انشاءاللہ تعالیٰ۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ میں دو چار شعر پیش کرنے نیں تے انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آ جانا۔ میں تہانوں نا ایسے شعر سنانے نیں اور انشاءاللہ تعالیٰ تہاڈے تعاون دے نال ساڈی جیہڑی براڈ اے، ایہہ انشاءاللہ تعالیٰ۔ ہاں جی، ہاں جی، ایم آر جن جناب، جن بھائی، تہاڈی بے حد شکریہ۔ سونو، کی حال ہے؟ سناؤ، کیا حال ہے؟ جی الحمدللہ جن، میں بالکل ٹھیک ٹھاک ہاں، تسی سناؤ؟ بالکل جناب، جناں نے جناب ساڈی براڈ آ کے ہن بوسٹ کرنی اے۔ جن نوں جاننا کون اے؟ کیوں نہیں جاننا؟ میں شیئر کرتا ہوں، میں شیئر کرتا ہوں۔ بالکل جی، تسی مینوں پتہ اے براڈ شیئر کرو گے، ایہناں دا کافی سارا ورکنگ اے۔ جن بھٹی صاحب آ گئے نیں جناب ساڈے نال۔ جن بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ذرا دل والے وی سینڈ کر دینا، ہاں۔ نہیں، نہیں۔ اچھا جناب، میں شعر جیہڑا پڑھساں جناب، تسی توجہ کرسو تے لطف آ جاسی تہانوں۔ آج تو آپ کی براڈ پہ جن آ رہے ہیں۔ بالکل جی، ساڈی براڈ تے جن آنے نیں۔ میں ایہہ جن نوں بڑا اچھی طریقے جاننا، ساڈا اپنا جن اے اور ساڈی ایہہ رہنمائی واسطے آیا جی۔ تہاڈا بے حد شکریہ۔ میں براڈ شیئر کرتا ہوں، فیر آتا ہوں، پھر آتا ہوں۔ بالکل جی، تسی براڈ شیئر کر کے جناب جن، تسی دوبارہ آ جاؤ۔ جن ہن براڈ شیئر کرن لگا، براڈ ویکھیں کتھے تک پہنچدی۔ ایک اگر جن آ گیا تو ہمارے پاس پیر بھی بیٹھا ہوا ہے، محمد علی بھائی۔ بالکل جی، جن وی ساڈے اپنے نیں، ایہہ منتر ساڈے اپنے نیں، ایہہ چلے ساڈے اپنے نیں، ایہہ جناب پیر وی ساڈے اپنے نیں۔ جناں نے آ کے براڈ جناب سانوں آن کروانی اے، جناب بوسٹ کروانی اے۔ باقی اسی تاں اپنی پوری کوشش کیتی اور جی جن آئے تے ہن جناں نے انشاءاللہ تعالیٰ براڈ تسی ویکھ لینا کہ کتھے لے کے پہنچ، براڈ کتھے پہنچدی، جن جو آ گئے۔ تہاڈا بے حد شکریہ جناب۔ نانگی ٹی وی، جن آ گئے نیں، میں تیرے تے جن بھیج دینے نیں جے توں اگر براڈ لائک نہ کیتا تاں۔ کمزور قانون دے ہو گئے نیں ایہہ سارے بھیتی۔ کمزور قانون دے ہو گئے نیں ایہہ سارے بھیتی، جیہڑے وی کردے نیں گھپلے، چوری، قتل، ڈکیتی۔ ایس حیاتی دے رولے وچ سبھے وسر گئیاں، سانبھ سنبھال کے رکھدا ایہدا دل کیہڑا آس چیتی۔ آج پتہ نہیں ظہیر بھائی کہاں، تہانوں جی ظہیر بھائی نوں تسی رات نوں تاں تسی اس دے نال جی، جناب میرا خیال ہے غصے چ آ تسی تھوڑا جیہا، تے اج تسی اوہنوں فیر کیوں یاد کر رہے ہو؟ کی تسی غصہ کرنا چاہ رہے ہو؟ تے ساڈے تے کر لوو، اوہدے تے غصہ کوئی ضروری ہے؟ اچھا جناب، نانگی ٹی وی کی آکھنا ہے؟ اج تے بڑے منہ تے مسکراہٹاں نیں۔ اج ویکھیا جن وی آئے نیں کہ نہیں آئے ساڈی براڈ تے؟ جناب، ساڈی براڈ تے جن بھٹی آ گیا تے انشاءاللہ تعالیٰ ہن چھا جانی براڈ نے، ویکھ لویا جی۔ اج توں اتنا گھبرایا گھبرایا کیوں ہیں؟ اج توں اتنا گھبرایا گھبرایا کیوں ہیں؟ سمجھ نہیں آؤندی مینوں اس بلایا کیوں ہیں؟ آؤ جن آیا ای واپس جناب۔ جن ویلکم ہو گیا، تہاڈا بے حد شکریہ۔ جن، میں تہاڈے واسطے جناب بڑی بہترین شاعری لے کے بیٹھا، انشاءاللہ تعالیٰ سنو گے تو لطف آ جائے گا۔ آپ نے گروپ میں شیئر کر دی ہے براڈ کو، باقی جو لوگ فری ہوئے آ جائیں گے۔ بالکل جناب، اویس علی صاحب، تہاڈا بے حد شکریہ، تساں دل بھیج چھڈے نیں واہ واہ سارے۔ تصور علی جناب ساڈے نال نیں، تصور علی دی آمد دی وجہ توں جناب براڈ اتے جا رہی انشاءاللہ تعالیٰ۔ سناؤ کیہڑی جگہ تے جناب تشریف فرما ہو؟ جن بھائی، تسی کدی ملے نہیں ہو، تے تسی کیہڑی جگہ تے ہو؟ کیوں نہیں ملدے ہو جناب؟ کیوں نہیں آؤندے ہو ساڈے کول؟ تے کیوں نہیں ملاقات ہو سکدی پئی؟ ایہہ وی جناب ضرور لکھ کے سینڈ کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ میں اک اپنا نسبت دے حوالے نال گل کردا چلاں۔ اک رکھ، اک بیڑی، دوویں دریا چ نیں۔ رکھ نوں پے گیا تھلیوں پانی، اوہدیاں نکل گئیاں جڑاں، اوہ وی دریا دے وچ تے بیڑی تری جاندی ہے، رکھ ڈبیا جاندا۔ جدوں بیڑی نے تے رکھ نے ویکھیا کہ ساڈی دوواں دی ذات اک ہے، بھئی ایہہ وی لکڑ تے میں وی لکڑ، میں ڈبیا جانا، تردی جاندی، آخر مسئلہ کی ہے؟ تے ادوں رکھ نے بیڑی تے سوال کیتا، جیہڑا اوہنے سوال کیتا، جیہڑا بیڑی نے جواب دتا، میں پیش کر رہیا۔ اس توں پہلے جن the message پڑھ لئیے کہ بھائی رینڈم ہی ہیں۔ کی آکھدے ہو؟ رینڈم ہی ہیں۔ براڈ، ماشاءاللہ آپ کے چینل گرو ہو رہا ہے، اب یہ زیادہ لوگوں تک جاتی ہے۔ بالکل جاتی ہو۔ بالکل جناب، ایہہ گرو ہو رہیا ہے جی۔ یہ جن یکتا نوش ہے یا مر نوش ہے؟ بالکل جی، یکتا نوش وی نہیں تے مر نوش وی نہیں ہے، نہ ایہہ بکتا نوش ہے تے نہ ایہہ جناب نوش ہے نہیں ہے۔ ایہہ جناب ایہہ ساڈا جن ہے۔ اور میں گھر پر ہوں، گھر پر جلدی آتا ہوں آپ کے پاس۔ بالکل جناب، تسی ضرور میرے کول تشریف لے آؤ تاکہ اسی دوویں بیٹھ کے براڈ توں لوکاں نوں میں وکھا سکاں کہ ایہہ ساڈا جن ہے۔ جناب، بے حد شکریہ۔ ایہہ جناب جیہڑے جن نیں، جنہاں نے آ کے سانوں براڈ کرانی ہے، اور مینوں اگے وی امید ہے کہ انشاءاللہ تعالیٰ آ جان گے۔ واٹس ایپ کون سے آپ کے ابھی ایکٹیو؟ دوویں ایکٹیو نیں جی، دوواں نمبراں تے۔ اگر میرا نمبر تہاڈے کول دوواں نمبراں چ کوئی وی نمبر ہے تے دوواں اتے واٹس ایپ ہے۔ اور اگر تسی ٹک ٹاک تے آؤ گے تے آر جے خضر 8485 لکھو گے تے اوتھے کسے وی میسج دے دیو گے جناب، میری کسے وی ویڈیو دے تھلے تے جناب میرے تک پہنچ جائے گا۔ تے میں جناب تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی اج مینوں تاں اج نا کیویں آکھدے نیں، اک بڑا تسی جھٹکا لوا دتا جناب، اچانک تسی براڈ تے آئے۔ اور دھیرج دے دلگیراں نوں، دھیرج دے دلگیراں نوں، کی کرنا ہے جاگیراں نوں؟ اور دھیرج دے دلگیراں نوں، میں جیہڑی پہلے گل کردا پیا سی، اوہ پہلے مکمل کر رہی۔ رکھ تے بیڑی دوویں دریا چ نیں، رکھ ڈبیا جاندا، بیڑی تری جاندی۔ جدوں رکھ نے ویکھیا کہ میری تے دوواں ایہدی ذات اک، بھئی ایہہ وی لکڑ تے میں وی لکڑ، میں ڈبیا جانا، ایہہ تردی جاندی، آخر مسئلہ کی ہے؟ تے رکھ نے بیڑی تے سوال کیتا، جیہڑا اوہنے سوال کیتا، جیہڑا بیڑی نے جواب دتا، اوہناں شعراں وچ میں پیش کر رہیا کہ رڑھدے جاندے درخت نے پچھیا بیڑی کولوں، اڑیے مینوں ایہہ راز دی گل دس دے، آپاں دوواں دی ذات اک بھاویں، کاہنوں گھوردی اے، مینوں چھل دس دے۔ نی توں تاں لکھاں نوں جانی اے پار لے کے، اڑیے مینوں وی ترن دا ول دس دے۔ توں تاں روز کنارے جا لگنی اے، میں نہیں اپنا آپ بچا سکدا۔ قسمت وچ کتھوں نے ول پے گئے، نہیں سمجھ تقدیر دی چال سکدا۔ تے اگوں بیڑی بولی رکھ تائیں کہ تیری سمجھ چ راز ایہہ آیا ای نہیں۔ اجے تائیں توں نہیں خریدیا کسے جھلیا، آرے تھلے توں سر اجے ڈھاہیا ای نہیں۔ تے تیرے سینے وچ کل کوئی اتریا نہیں، تے تیسے نال توں اجے ٹکرایا ای نہیں۔ کیڈا ترن دا شوق اے، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ای نہیں۔ کیڈا ترن دا شوق اے، شرم تے کر، تینوں ہتھ کاریگراں نے لایا ای نہیں۔ اجے تائیں توں نہیں ہویا کسے دا، اجے ملیاں تینوں سزائیں کوئی نہیں۔ ساری عمر کھاویں گا توں دھکے، اکو وجہ اے تیرا جو سائیں کوئی نہیں۔ ساری عمر کھاویں گا توں دھکے، ہکو وجہ اے تیرا جو سائیں کوئی نہیں۔ کیوں جو سائیں سر تے ہوون تے کھلے نہیں لگدے۔ مبشر جی جناب، کی آکھدے پئے ہو؟ اویس علی صاحب نائس آکھدے پئے نیں۔ تسی جناب نائس ہو، ویری گڈ ہو تسی جناب، ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ کی تھلے تصور پڑھ اے؟ مارویلوز۔ مارویلوز۔ جناب، کوئی مینوں میننگ کر کے دسیا جناب، جن اپنی بولی چ بول گیا، ہیں؟ جن جناب اپنی بولی چ بول گیا، مینوں سمجھ نہیں آ رہی۔ اور ایہہ واقعی ہی جناب ساڈا جن اے اور میرے نال ایہناں دے اس وقت وچ میرے نال ایہناں دے رہے نیں، رابطے رہے نیں، جدوں حالات بڑے تھوڑے جیہے ٹف ہن، اتنا چینل وی گرو نہیں آ۔ اور ادوں میرے نال جناب ایہناں دا ساتھ آ اور میرے کول آؤندے جاندے ہن، اسی ملدے ملدے آسے۔ احسان علی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ میں بول رہا ہوں بہت زبردست، زبردست۔ جناب، تسی زبردست ہو، تہاڈی سماعتاں زبردست نیں، اس واسطے شاید تہانوں ایہہ زبردست لگ گئی۔ میں اک ڈونگھی پنجابی لے جانا چاہ رہیا۔ بابا جی، تہانوں یاد ہوسی کہ تہاڈے وڈکے دیاں میرے کول کچھ کتاباں نیں، تہاڈے بزرگ دیاں میرے کول کچھ کتاباں نیں، اور اوہناں کول میں بڑا فیض لیا، بڑا فیض حاصل کیتا۔ میں تہانوں دوواں ہتھاں نال سلیوٹ پیش کرنا۔ جناب جن بھائی، میں تہاڈا شکر گزار ہاں۔ تہاڈے بزرگ جیہڑے نیں، اوہ مینوں اوہناں نے کافی پڑھایا اور کافی مینوں سکھن نوں کچھ ملیا۔ ہمیں جنوں کی زبان نہیں آتی۔ بالکل جناب، جناں دی زبان مینوں آؤندی اے۔ اور ایہہ ساڈا جیہڑا جن اے، واقعی جن اے اور ساڈا سپیشل جن اے، اور ایہناں کولوں مینوں، ایہناں دے خاندان کولوں بہت کچھ سکھن نوں ملیا۔ اور میں حقیقت پیش کر رہیا، میں کوئی ایہدے وچ بلا بلا کوئی گل نہیں ایسی ویسی کر رہیا۔ جتھے وسیں خوش پیا وسیں، موجاں مان سجنا۔ تیرے دم دے نال ہے ساڈا مان تران سجنا۔ کی ہویا جے وستی دے وچ میں آں کجھ ان سونہاں۔ کی ہویا جے وستی دے وچ میں آں کجھ ان سونہاں۔ تیری تے ویلے دے نال ہے جان پہچان او سجنا۔ تیری تاں ویلے دے نال ہے جان پہچان او سجنا۔ اور دنیا کولوں بچ کے رہنا ایہنوں بھوندا نہیں ہوں۔ دنیا کولوں بچ کے رہنا ایہنوں بھوندا نہیں ہوں۔ ہسدا وسدا انج انج اے تیرا میرا ہان سجنا۔ نام اچھا ہے جن بھائی۔ بالکل جناب، ایہہ جن ہی نیں اور تسی شاید مذاق ہی سمجھ رہے ہووو، تے ایہہ وی جناب تسی مذاق ہی سمجھ رہے ہووو شاید۔ جن ہی نیں جناب، ایہہ دل خوش ہو گیا جناب، ایہہ جن ہی نیں، تسی مذاق نہ سمجھو، اور حقیقت میں تہانوں گل کر رہیا جی، تسی مذاق نہ سمجھ لینا۔ اور کی ہویا جے وستی دے وچ میں آں کجھ ان سونہاں، تیری تے ویلے دے نال جان پہچان سجنا۔ دنیا کولوں بچ کے رہنا ایہنوں بھوندا نہیں ہوں۔ ہسدا وسدا انج اے تیرا میرا ہان سجنا۔ وہم گمان دیاں دھپاں دا سیکا نہیں ہوں چنگا۔ اپنے سر تے صدق یقین دا تمبو تان سجنا۔ اپنے سر تے صدق یقین دا تمبو تان سجنا۔ اور مٹی وچ رلائیے کاہنوں اکھیاں دے ایہہ موتی۔ مٹی وچ رلائیے کاہنوں اکھیاں دے موتی۔ ہن نہیں لبھنے بے شک بیٹھا گٹا چھان سجنا۔ مڑ نہیں لبھنے بے شک بیٹھا گٹا چھان سجنا۔ کرنے آں مزدوری بھاویں بُتے سردے پئے نیں۔ بُتا کیہنوں سددے نیں جناب، لکھ کے سینڈ کر دینا۔ کرنے آں مزدوری بھاویں بُتے سردے پئے نیں۔ رب سلامت رکھے ساڈے نین پران سجنا۔ اور پلنگ نوازی تے صوفے دے سفنے کاہنوں ویکھاں۔ مل نہیں لے سکدا جیہڑا منجی دا وان سجنا۔ مل نہیں لے سکدا جیہڑا۔ آپ کے ہوتے کسی جن کا کوئی ڈر نہیں۔ بالکل جی، جن دا تہانوں کوئی ڈر نہیں اور نہ ہی تہانوں ڈرنا چاہیدا جناں کولوں۔ جن اک اللہ دی مخلوق نیں اور ایہناں کول تاں ڈرنا چاہیدا ہی نہیں۔ جس طریقے کہ باقی مخلوقاں نیں، اللہ نے چاہیا کہ میری پہچان ہو جاوے، کنت کنزا مخفیا، تے اللہ نے فیر آدم علیہ السلام نوں بنایا اور آدم توں پہلے مخلوقاں کچھ آن، کچھ اللہ نے لفظ کن نال بنائیاں، 17,999 مخلوق نوں اللہ نے لفظ کن نال پیدا بنایا، تخلیق کیتا، اور واحد انسان ہے جنہوں اللہ نے اپنے ہتھاں نال بنایا۔ اسی تاں اشرف المخلوقات ہیں، ساڈا مقام ساریاں مخلوقاں نالوں زیادہ ہے اگر بندہ انسان بن جاوے تاں۔ انسان نہ بنے تے جناب ایہہ شیطان توں گیا گزریا ہے، اگر انسان بن جاوے تے فرشتیاں توں وی مقام لے جاندا ہے۔ بالکل جناب، جناں کول ڈرنا وی نہیں چاہیدا۔ اور جنات جیہڑے نیں، ایہہ اللہ دی اک مخلوق ہے۔ جنات کس طریقے ہوندے نیں؟ رات نوں سفر کردے نیں۔ رات نوں مرغا پہلے اڈدا ہوندا سی، مرغا جیہڑا، ایہہ مرغا اذان پڑھدا اے، پہلے اڈدا سی، ایہدے پر سی، اڈ کے پرواز کردا باقی پرندیاں دی طرح۔ فیر جدوں اللہ پاک نے جنات نوں دسیا کہ تسی رات نوں اپنا کم کرنا، دن نوں تسی نہیں جانا، فیر مرغے دی اذان جدوں آندی تے جن الرٹ ہو جاندے نیں بھئی ساڈا ٹائم ختم ہو گیا، فیر جن انساناں کولوں پردہ کر جاندے نیں۔ آپ نے سانپ بوتل میں بند کر دیا تھا، تو اس لیے آپ جن کو بھی بوتل میں بند کر دیں گے۔ بالکل جناب، آپاں جیہڑیاں کہانیاں سندے آں نا ڈرامیاں وچ، بوتل جن بند، جن دا وجود جیہڑا ہے نا جی، اپنا وجود ہے نا، ایہہ خاکی وجود ہے، جن دا جسم لطیف ہے، جسم خاکی نہیں ہے۔ جن ایہناں اکھاں نال نظر نہیں آؤندا، ایہہ وی میری گل یاد رکھ لینا۔ جن نوں ویکھن واسطے تصوراتی اکھ چاہیدی ہے۔ جس اکھ نال اسی خواب ویکھنے آں نا، اس اکھ نال جن نظر آؤندا جناب۔ ایہناں اکھاں نال جن نظر نہیں آؤندا، اور نہ ہی تہانوں جن نے آ کے کوئی سلام لینا بھئی السلام علیکم، میں جن آ گیا جی تہاڈے سامنے، انج نہیں ہوندا، اور نہ ہی کوئی جن بوتل وچ بند ہوندا ہے۔ جناب فیاض صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی مسکرا رہے ہو۔ صحیح گل ہے کہ جیہڑا الادین دا جن۔ الادین دا چراغ، اللہ، کہانیاں نیں جی، اسے طریقے کہانیاں ہوندیاں تھوڑیاں نیں تے اوہناں نوں مڑ لما کر کے، جس طریقے ارطغرل غازی دی کہانی بنائی گئی، جیہڑا لکھاری ہے اوہنوں تے ملے سی چار صفحے، تے ایہہ پتہ نہیں کتنیاں قسطاں ایہناں نے بنا چھڈیاں ایہناں نے، کچھ کہانیاں پنج سیزن ایہناں نے بنا چھڈے نیں، اوہنوں دو ورقے لبھے ہن صرف۔ اسے طریقے گل تھوڑی ہوندی، فیر اوہنوں اسی لمکا کے، جس طریقے دودھ دی کچی لسی نوں پانی پا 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 کے اسی ودھا چھڈنے آں، ایویں اسی گل نوں جناب ودھا ودھو کے کتھے لے جانے آں۔ اک گل میں تہانوں یاد دساں، جناں دے تہانوں نام دے بارے تھوڑا جیہا دسدا چلاں۔ صرف جن بھوت کو کوئی بھی کبھی نہیں کر سکتا، باقی جن ہو جانے گے کبھی۔ اچھا جناب، کی آکھدے پئے او جی؟ ایم آر جن نے کی آکھیا جناب؟ جن دی میننگ کر لینا۔ اور جن جیہڑا ہوندا ہے جناب، ایہنوں تسی تنگ نہ کرو گے، تہانوں کدی وی نہیں تنگ کرے گا۔ اس طریقے دی کوئی وی جناب سین نہیں۔ انسان سب توں وڈی اشرف المخلوقات ہے۔ تہانوں اک میں تعارف دیواں، تسی یاد کرنا۔ جس طریقے کہ آج تو ابھی نندن بھی نہیں آیا، ابھی نندن بالکل اج نہیں آیا۔ احسان بھائی، ابھی نندن پتہ نہیں کیوں نہیں آیا، پچھلے دناں تے ابھی نندن اپنے نال ہی آ۔ انشاءاللہ تعالیٰ دوبارہ آئے گا۔ جن آون لگ پیا ساڈی جن پٹی جناب، ساڈی براڈ تے آون لگ پیا، تے انشاءاللہ تعالیٰ براڈ تے کافی لوگ آن گے انشاءاللہ تعالیٰ، مینوں یقین ہے۔ اج پہلی دفعہ اوہ آئے نیں ساڈے نال، اوہناں دا بے پناہ شکریہ، اوہناں نے قیمتی ٹائم کڈھ کے جناب سانوں قیمتی ٹائم نال نوازیا۔ انسان دے کول سب توں اگر کوئی قیمتی شے اوہ ٹائم ہے۔ ایہہ کون وگ گیا؟ رضا حسین۔ رضا حسین وگ گیا۔ تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ میری براڈ تے جناب تشریف فرما او، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ۔ میں آکھدا پیا سوں کہ جبرائیل، اسرافیل، میکائیل، عزرائیل، کڑکائیل، سمنائیل، جیہدے وچ ایل آؤندا ہے نا، اوہ موکل نیں، اور جیہدے وچ نوش آؤندا ہے، اوہ جن نیں۔ جس طریقے یکتا نوش، بکتا نوش، مر نوش، اس طریقے دے جیہڑے نام نیں، ایہہ جنات دے نام نیں۔ یار، میں اردو میں ٹائپ نہیں کر سکتا۔ آسان بھی اردو میں ٹائپ کر کے علی بھائی کو سمجھاتے رہیں۔ اچھا جناب، اوہ پیا آکھدا باقی آڈینس اردو وچ ٹائپ کر کے سمجھاتے رہو۔ صرف جن بھٹی کو کوئی قید نہیں کر سکتا، باقی سارے جن قید ہو سکتے ہیں۔ جناب، جن بھٹی نوں جناب کوئی قید نہیں کر سکدا، باقی سارے جن، کوئی وی جن جناب قید نہیں کرنا چاہیدا اور نہ ہی ایہناں دے نال تسی کوئی چھیڑ خانی کرنی چاہیدی۔ جنات اک مخلوق ہے اور اس مخلوق، ایہہ وی اللہ دی مخلوق ہے، باقی مخلوقاں دی طرح۔ اور میں نہیں سمجھدا کہ پچھلے دناں چ ویڈیو وائرل ہوئی، اک عورت آہندی بھئی میرے نال جن شادی کیتی تے ایہہ بیٹھا ہے تے اوہ بیٹھا ہے۔ آج بیچارے ظہیر بھائی نہیں آئے، جو تہانوں میرا خیال ہے بڑا لگ رہیا۔ کل تاں تسی ظہیر بھائی نوں تسی خود ہی تے بجا کے پچھدے ہو بھئی کیوں نہیں آئے، انج تے نہ کرو۔ تسی ظہیر نوں تسی خود ہی بجایا سی تے تسی فیر خود ہی ہن پچھ رہے ہو بھئی کیوں نہیں آئے۔ محمد فیاض عطاری صاحب، اوہ تہاڈے گوانڈھی ہی نیں۔ جناب، جن بھٹی ہسدا پیا بھئی تہاڈی گل تے شاید ہسدا پیا کہ صرف ایہناں نوں قید نہیں کیتا جا سکدا، باقی جیہڑے سارے نیں اوہ قید ہو جان۔ جناں نال، یا بھائی جناں نال چھیڑ خانی نہ کرو، جناں نوں جناں دے گھر چ رہن دیو، اوہناں نوں کچھ نہ آکھو، باقی کوئی اپنی گل کرو۔ جنات جیہڑا نا جی، جنات اپنے طرح اک مخلوق ہے اور قیامت والے روز جنات نوں تے انساناں نوں سزا ہونی ہے، جنہاں نے گناہ، جیہڑے سرکش جن نیں۔ جس طریقے اسی مسلمان ہیں، انساناں دے وچ جیویں فرقے نیں، جیویں انساناں دے وچ مذہب نیں، ایویں جنات دے وی مذہب نیں۔ جس طریقے ساڈے فرقے نیں، ایویں جنات دے وی فرقے نیں۔ اس واسطے جنات اک مخلوق ہے۔ آدم توں پہلے جنات ہی آباد ہن۔ جنات توں پہلے اک مخلوق آباد ہے، کوئی نام دس سکدا جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا کہ جنات توں پہلے وی اک مخلوق آباد ہے دنیا تے۔ اس توں بعد جنات آئے، انہاں نے اس مخلوق نوں بھجا چھڈیا، فیر اتھے جنات آباد ہو گئے۔ اس مخلوق دا کی نام آ؟ ذرا لکھ کے بھیج دینا اگر سمجھ آوے تاں۔ جناب تصور علی پیا آکھدا میں دساں۔ جناب مڑ توں اوہدے کول پچھنے آں، تصور علی کول، شاید اوہنوں پتہ ہووے۔ جنات توں پہلے اتھے اک مخلوق آباد آہی اس دنیا دے اُتے۔ کسے نوں کوئی نام آوندا ہے تاں جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ تصور علی، کی نام ہے؟ المن، الخن۔ اچھا، اچھا۔ ہور مینوں بھل گیا۔ الہن۔ ہاں، الہن۔ جناب، اوہ مخلوق دا نام آ الہن، المن، الخن۔ ایہہ تن قسم دی مخلوق آباد ہے جنات توں پہلے۔ اور انہاں دے، ایہہ وی انساناں دے وانگوں انہاں دے سر ہن، تن تن سر ہوندے ہن اک اک جگہ تے، چار چار سر ہونے۔ فیر جدوں ایہہ سرکش ہو گئے، اللہ نے فیر جنات بھیجے اور انہاں نے انہاں نوں بھجا چھڈیا۔ ساہیوال میں ایک مشہور ہاسپٹل ہے، اس کو کہتے ہیں فرشتوں والا ہاسپٹل۔ فرشتیاں والا، ہاں جی، بالکل جناب، تسی صحیح پہنچ گئے ہو۔ فرشتیاں والا ہسپتال، بالکل احسان بھائی، ٹھیک پہنچے ہو تسی۔ اگر ظہیر بھائی آپ سن رہے ہوں تو سامنے آ جائیں۔ ظہیر بھائی اگر سن رہے نیں تاں سامنے نہیں آون گے۔ اوہ کیہڑے لک کے بیٹھے نیں تہاڈی تاک لا کے، اوہ سامنے نہیں انہاں نے آنا۔ تسی کل انہاں نوں خود ہی، مطلب، انہاں نال پیار محبت کرو آ تے بچے جیہڑے ہوندے نیں، اوہ پیار محبت نال ہی ہوندے نیں نا، صحیح قابو آ جاندے نیں۔ براڈ the time we ختم ہو رہیا ہے اور انشاءاللہ تعالیٰ تہاڈے تعاون نال الحمدللہ براڈ جیہڑا چینل ہے اپنا واچ ٹائم پورا کرن دی طرف گامزن ہے۔ تسی جناب اسے طریقے تعاون بنیندے رہنا، تھوڑا جیہا میرا مان بندے رہنا تاکہ میں چینل نوں جلدی توں جلدی جناب گرو کر سکاں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میرے نال 1 گھنٹہ 17 منٹ ٹائم دتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف فرما ہو تسی؟ جے اگر تسی ہو تاں تہاڈا بے حد شکریہ۔ میں تے آکھیا تسی شاید چلے گئے ہو، اور جدوں میں براڈ توں جاون دا نام لینا، فیر براڈ تے عوام آنی زیادہ شروع ہو جاندی۔ اس واسطے فیر میرا دل نہیں کردا کہ میں براڈ بند کراں۔ تصور علی ویکھ ہسدا۔ تصور علی، کوئی گل بات کر یار۔ میرا دل کر رہا کہ میں ظہیر بھائی کو جی آیاں نوں آکھوں۔ ہاں جی، سن لے۔ آکھوں آکھیا سی۔ زبردست براڈ ہے، زبردست براڈ۔ جن بھائی، تہاڈا بے حد شکریہ، تسی اج ساڈی براڈ تے چکر لایا اور تسی ساڈا مان بنے۔ اللہ پاک تہانوں سلام۔ اس توں علاوہ جن اپنا جیہڑا دوسرا چینل ہے نا، خیال ٹی وی، اوہ الحمدللہ مونیٹائز ہے۔ ظہیر بھائی کو جی، اچھا۔ بھائی میں آپ کے ساتھ ہوں۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ اور اج اک دعا کرو نا اج سارے رل کے کہ اللہ پاک مینوں مدینہ منورہ دی زیارت نصیب فرماوے، تاکہ میں اپنی پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ نوں وی اتھے بلواواں اور انہاں دے نال میری ملاقات وی ہو سکے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین تے تشریف فرما نیں، بڑی نیک بی بی، اللہ پاک انہاں نوں دن دگنی۔ وارث شاہ کے شعر بھی سنا دیں۔ کوئی آوندا وارث شاہ صاحب دا شعر؟ اوہ کیویں ہا جیہڑا لئیاں کڈھ ہل نالیاں ہالیاں نیں۔ ہاں۔ ہاں۔ چڑی چہکدی نال جو ٹرے پاندی۔ سنا، سنا۔ میں بس رول دیکھ رہا تھا کہ، اچھا، میں ریل دیکھ رہا تھا کہ آگے سامنے آپ کی براڈ آ گئی۔ اچھا جناب، تسی ریلز ویکھ رہے آ، مطلب ایہدا مطلب ہے بھئی چینل وائرل ہو جاسی نا، جن مینوں ایہدے بارے ضرور مشورہ دینا۔ جن بھٹی، ایہہ چینل وائرل ہون دے چانس ہے نیں کہ نہیں نیں، کی آکھدے ہو؟ ضرور دسو نا۔ چڑی چہکدی نال جو ٹرے پاندھی۔ چلو پڑھو جی، پڑھو۔ چڑی چہکدی نال جو ٹری پاندھی، پئیاں ددھاں وچ مدھانیاں نی، لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نیں، سیاں بھوئیں نوں جنہاں نے لانیاں نی۔ ہاں جی، چڑی چہکدی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھاں وچ مدھانیاں نی، لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نیں، سیاں بھوئیں نوں جنہاں نے لانیاں نی۔ ہک ناں اٹھ کے ریڑکا ڈاہ دتا، ہک لبھدیاں پھرن مدھانیاں نی۔ ہو جائے گا وائرل، الرٹ ہو رہا ہے۔ وائرل ہو رہا ہے۔ وائرل ہو رہا ہے۔ آ کی اے؟ الرٹ ہو رہا ہے وائرل۔ جناب، بے حد شکریہ تہاڈا جناب جن بھٹی، تسی جناب تصدیق کر دتی تے ان شاء اللہ تعالیٰ وائرل ہو جائے گا۔ میں روزانہ رات پاکستانی ٹائم دے مطابق 8 وجے جناب۔ فیاض میسج گھلیا۔ جی چاچو فیاض، کی تیرا چاچو آکھدا اے؟ کوئی میرے دل کی بات ظہیر بھائی کو تک پہنچا دے۔ جی، تہاڈے دل دی جیہڑی گل اے نا، اوہ ظہیر بھائی تک نہیں پہنچ سکدی۔ اوہ تہاڈے کول پناہ منگ کے کن نپ کے گیا اے، اوہ ہن دوبارہ لوٹ کے ایتھے نہیں آئے گا، ایہہ مینوں پکا پتہ اے۔ اچھا، جن دا مطلب اے کہ تسی تصدیق کر دتی کہ چینل وائرل ہو سکدا اے۔ نانگی ٹی وی وی آ گئی۔ نانگی ٹی وی، مینوں کال کریں، اس توں بعد سوں نہ جاویں، نہیں تاں اپنی اوہ نہ ہووے، لڑائی نہ ہووے نانگ۔ تصور علی وی ہسدا پیا نانگی۔ فرق نہ دسے جتھے ماشے تولے دا، اپنا اپنا مل اے پیڈے پولے دا۔ اپنا اپنا مل اے۔ جی بھائی آ گیا ابھی، چینل بہت اوپر جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ احسان بھائی، تہاڈا تعاون اگر ایسے طریقے رہیا تے چینل واقعی اتے جائے گا۔ فیاض بھائی، میں ٹیرس پر ٹیرس یعنی کہ ٹٹدا پیا۔ کرتا ہوں، ٹیرس پر کام کرتا ہوں آپ کے لیے۔ ظہیر بھائی۔ ظہیر کو آواز۔ آواز لگاتا ہوں۔ اچھا جناب، تو ظہیر واسطے اوہ آواز پیا آکھدے میں لگا دینا۔ تے جی، بے حد شکریہ جناب تہاڈا۔ ظہیر نوں اک آواز لگا دیوے رات نوں۔ کتھے کم کردا؟ پتہ نہیں ٹیرس تے۔ اچھا جناب، یعنی نانگی ٹی وی۔ ہسدا پیا اج تے۔ اج تے نانگی ٹی وی تیرے منہ دی مسکراہٹاں بڑیاں ساڈے تک پہنچ رہیاں نیں۔ تہاڈا کتھے بیٹھا نانگی ٹی وی، سچی گل کریں۔ ستاوی شبور توں نیں جناب نانگی ٹی وی ساڈے نال۔ میں جناب چند شعر وی پیش کروں سی، لیکن میں اوہ آ گیا، جن آ گیا، تے اوہدے نال میں آکھیا چلو تھوڑی جہی گفتگو کر لیا۔ اج کافی دناں توں بعد ملاقات ہوئی اے۔ اللہ پاک بھائی، میرے بھائی نوں سلامت رکھے۔ نوٹیفکیشن جاری کر دیا ہے۔ نوٹیفکیشن کیہدا جاری کر دتا؟ اچھا جی، اچھا، ظہیر نوں نوٹیفکیشن جاری کر دتا۔ احسان بھائی، تہاڈا بے حد شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ تسی ساڈا مان بندے ہو، آؤندے ہو جناب، ساڈے نال براڈ تے رکدے ہو۔ احسان بھائی عمان وچ ہوندے نیں جناب۔ عمان دا موسم کیویں؟ ساڈے پاسے تے فل سردی، تہاڈے پاسے کیویں؟ ایہو بیٹھا سوچ رہیا واں، چنگی بارش ہوئی۔ جزاک اللہ برو، جزاک اللہ برو۔ جن، کیا بات ہے جناب، جن توں بڑا مشہور ہو گیا، توں شروع توں ہی تیز آئیں۔ بہرحال، اللہ پاک تینوں سلامت رکھے۔ اور اپنی اس دن ملاقات ہوئی ہے تے تینوں ویکھیا تے یار پورا بھائی ہے توں تے۔ ایہو سوچ رہیا واں بیٹھا، چنگی بارش پئی۔ وتر دے وچ آئی دھرتی اگلے حالوں گئی۔ وتر دے وچ آئی دھرتی اگلے حالوں گئی۔ اس طرح ہی چلدی آئی جے نشے دی چال، ہولی ہولی ہو جاون گے سارے بال نشئی۔ اس طرح جے چلدی آئی جے نشے دی چال، ہولی ہولی ہو جاون گے سارے بال نشئی۔ اور مزدوراں نوں مزدوری کرواؤندی آئی بھکھ، مزدوراں نوں مزدوری کرواؤندی آئی بھکھ۔ بھاویں ماہ دسمبر ہووے، بھاویں ہووے مئی، بھاویں ماہ دسمبر ہووے، بھاویں ہووے مئی۔ لوڑ وی کی اے اوہنوں جاوے اپنے گھر توں دور، جیندے ویہڑے دے وچ ہووے سارا دیس دبئی، جیندے ویہڑے دے وچ ہووے سارا دیس دبئی۔ سر تے سورج ویلے ہے سن جیہڑے بھائی وال، سر تے سورج ویلے ہے سن جیہڑے بھائی وال، دیگر ویلے اوہناں ساڈی کوئی خبر نہ لئی، دیگر ویلے اوہنے ساڈی کوئی خبر نہ لئی۔ اور آپ سنبھال کے رکھے طالب یار نوں آکھ، اپنا آپ سنبھال کے رکھے طالب یار نوں آکھ، دنیا ویچ وٹا چھوڑے نیں ایتھے ایہدے ورگے کئی۔ آج تو کسی نے چائے نہیں پوچھی۔ جی بھائی کو چاہیے، جن بھائی کو چاہیے کہ سب کے موبائل چیک کرے۔ جناب، جن بھائی کر رہے سی جی ساریاں دے موبائل، ایہہ بڑا تیز بچہ ہے تے جناب کر سکدا ہے۔ جی بھائی نے نوٹیفکیشن جاری کر دیا۔ احسان صاحب آکھ رہے نیں، اتنی سردی میں چائے ہونی چاہیے۔ بالکل جی، چائے ہونی چاہیے اور چاہ اللہ کرے تے دلاں والی ہووے، پیالی والی تے ویسے ہی دھوتی جاندی۔ فیاض صاحب سناؤ، طبیعت صحت کیسی ہے؟ اور جناب، میں مینوں رات نوں اک پاسے توجہ دیوا رہیا ہاں فیاض صاحب، ڈاکٹراں دی طرف، اس تے اسی گل بات ہی نہیں کیتی۔ اور مینوں اک گل بات کر رہے ہن کہ پنڈی گھیب، اٹک دے نال اک علاقہ ہے پنڈی گھیب، اوتھے اک ہاسپٹل ہے۔ اوہدے اندر اک ڈلیوری the case گیا اور اس ڈلیوری دے کیس والے کول اوہناں نے جیہڑے پیسے چارج کیتے نیں، اوہ 70,000 روپیہ کیتے۔ اک انجیکشن دا 10,000 روپیہ مزید لیا، مطلب 80,000 روپے دے وچ اوہ ڈلیوری کیس ہویا۔ میں سن کے بڑا حیران ہو گیا کہ پاکستان دے وچ جیندا وی ڈھو ڈھکدا جناب اپنے چھرے کہاڑے چلائی جا رہیا ہے۔ میں ایہدی تفصیل ویڈیو کسے ولاگ وچ انشاءاللہ تعالیٰ پیش کراں گا، پوری معلومات لے کے۔ اور اس طریقے نہیں ہونا چاہیدا۔ اس طریقے جدوں وی تہانوں کوئی اس طریقے the doctor کوئی ملدا ہے یا اس طریقے دا کوئی تہانوں مل جاندا ہے۔ سموسے بنائے ہیں جی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں کہ آ جائیں بھائی، چائے بھی پلا دیں گے، سموسے بنائے ہیں، سموسے کھا لیں میرے سارے بھائی۔ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی دعا کر چھڈو کہ اسے طریقے ایہہ جتنی کی ٹیم ہے ساری مدینے دی مسافر بنے تے فیر اپنی بھین نوں نا اتھے جا کے اسی ایہہ وقت پائیے کہ اوہ سموسے وی کھواوے تے سانوں چائے وی پواوے۔ نانگی ٹیکی ٹی وی والے بھائی، بتائیں آپ مالی کو آپ جانتے ہیں؟ کینوں؟ مالی کیہڑا جی؟ بتائیں، آمین۔ 72,000 لیے ہیں آپریشن کے۔ 72,000 روپے اوہنے جی لے نیں آپریشن دے، اس ڈاکٹر نے۔ جزاک اللہ خیر باجی صغریٰ۔ 75,000۔ 75,000 لینا۔ کتنا یار ظلم ہے، اک بندہ غریب بندہ، اوہدے کول اتنا اگر نہیں ہے سرمایہ، لیکن سانوں بندیاں نوں وی کجھ سوچنا چاہیدا نا بھئی سرکاری ہاسپٹل ایہناں چیزاں واسطے بنے نیں، تے اسی اوہدے وی تے توجہ دئیے نا، اوہ وی تے ساڈے واسطے بنے نیں نا۔ پہلے اوہدے سانوں توجہ دینی چاہیدی، اس توں بعد اسی پرائیویٹ ہاسپٹل دی طرف کریے منہ۔ اس واسطے ساڈا وی کجھ قصور ہے تے انج نہیں ہونا چاہیدا۔ تے باقی جیہڑے ڈاکٹر نیں، اوہناں نوں تھوڑا جیہا مہربانی فرماون۔ سب بھائی عمان مسقط میں آ جائیں، یہاں کی کڑک چائے آپ کو پلائیں گے۔ لو جی، ہن اساں چاہ پی لئی۔ احسان بھائی، کیا بات ہے تہاڈی، تساں جیہڑی چاہ پوائی یار، کمال نہیں کر دتا۔ عمان وچ آ جاؤ تے آ کے چاہ پی لو۔ لو جی، اوہ اتھے اک بندے نے نا، ایہہ کون ہے جی؟ ایہہ جی جن دی میرا خیال میسج آیا۔ کال آئی ہے۔ کال اوہ جن دی آئی ہے میرا خیال ہے۔ اوہنوں پتہ نہیں براڈ تے۔ اوہنوں پتہ وی ہے میں براڈ تے بیٹھا، تے فیر اوہنے کال کیتی۔ نمبر براڈ تے ہی، اوہ نمبر وی ایہو چل رہیا جن تے کال تے جیہڑے تسی۔ اچھا جناب، اوہ میں گل پیا کردا سوں کہ اوہ نا اتھے اک بندے دی چوری ہو گئی تے اس نوں پچھیا دوسرے نے بھئی توں میری چوری کیتی؟ اوہ آہندا، نہیں، میرے کول سونہہ لے لا، مینوں مدینے گھت لا۔ اوہ آکھے، مینوں مدینے گھت لا، مینوں مکے لے چل، میں چوری نہیں کیتی۔ لو جی۔ اچھا بھائی، کال اور گروپس نہیں ہو سکتی۔ ہو سکتی کیا؟ جناب، اگر کال کراں گے تے براڈ اپنی بند ہو جائے گی۔ ادھر ہی لائیو بیٹھ کر گروپ کرنے میں کال اور، کس طریقے ہو سکدا اتھے لائیو بہہ کے اسی نال کال ہی کر سکیے؟ اچھا جناب، اوہ آکھدا چوری تیری ہوئی ہے نا، تے جناب مینوں مدینے گھت لے۔ اس گل طرح جناب سانوں احسان پیا آہندا، احسان پیا آہندا ہے بھئی جنہاں جنہاں چاہ پینی ہے، عمان آ جاؤ، عمان مسقط آ جاؤ۔ ایہہ احسان بھائی مسقط۔ اچھا، میرا پاسپورٹ تو تیار ہے، جس کا پاسپورٹ تیار ہے جلدی سے بنوا لیں، ہم سب مل کر جائیں گے چائے پینے۔ بالکل جی، تسی ٹھیک ہے جی، تسی پاسپورٹ بنواؤ۔ بھائی، موبائل چل رہا ہے، آپ کی براڈ چل رہی ہے۔ میں تو تھوڑا تھوڑا سا کام کرنے لگی ہوں، کیونکہ ہم گھر چینج کر رہے ہیں تو سامان اٹھا رہے ہیں۔ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، براڈ ضروری نہیں، تہاڈے جیہڑے ضروری کم نیں اوہ بالکل ضروری نیں۔ تسی پہلے اوہ اپنے نپٹاؤ، اپنے ضروری کم کرو۔ براڈاں تے فیر میں روز لے کے رات 8 وجے پاکستانی ٹائم دے مطابق آؤنا ہونا، تے تسی دوبارہ وی آ سکدے ہو۔ لیکن جیہڑے کم نیں، تہاڈے ذمہ داریاں نیں، اوہ تسی ضرور بھگتاؤ اور تہانوں بھگتانیاں وی چاہیدیاں۔ میں وی براڈ توں ہٹنا چاہ رہیا اور اس توں بعد جیہڑے نیں مزہ آ جاندا پیا۔ کی آکھدے ہو؟ اج مزہ آندا پیا۔ اج مزہ پیا آندا ہے۔ لے جی، تصور نوں اج بڑا مزہ آ رہیا۔ جن، اج پہلاں جن آیا، مینوں اج بڑا مزہ آ رہیا ہے۔ پاس کوئی نہیں جس کے نمبر پر کال ہو سکے۔ بالکل جی ہے، میں تہانوں نمبر دے دینا، جا نمبردار دا فون لایا، جا نمبردار دا فون لایا۔ نانگی ٹی وی جناب، تہاڈا بے حد شکریہ۔ میں تہانوں جناب نمبر دے دینا، اس نمبر تے تسی کال کر لویا، تہاڈی کال ہو جاسی۔ اوہ اک آپاں بولی بولدے ہوندے ہاسے، کی اوہنوں سددے ہاسے، اوہ سی سا تے سی ماراں، تے اوہ کیویں آ، مینوں اوہ سمجھ نہیں۔ ہن اوہدے چ تینوں نمبر دساں کہ آج تو براڈ بہت مزہ آ رہا ہے۔ بالکل جی، میں وی میرے براڈ لے کے بیٹھا ہی ہاں، کیونکہ آپاں تے کرنا واچ ٹائم پورا۔ شاعری ولوں فیر ہتھ تھوڑا جیہا تنگ ہو جانا جے، فیر آکھنا بھئی سانوں شعر نہیں سنا رہیا۔ تے باقی گلاں باتاں ہور۔ نانگی ٹی وی، نانگی کتھے غائب ہے مارکیٹ چ جناب؟ کوئی رابطے نہیں، کوئی گلاں نہیں، کوئی باتاں نہیں۔ کی شبور دے وچ کوئی زیادہ سردی تے نہیں پے گئی؟ اچھا جناب جن، میں تہاڈے نال دوسرا نمبر لون گیا، میں تہانوں نمبر دینا، تسی فیر کال کر لو۔ امین مالی ہے آج کا نام 27 4L کا۔ اچھا، امین مالی۔ ایہہ 27 4L دا جی امین مالی۔ احسان بھائی، تہانوں اتنا کیویں معلومات ہے؟ جن، یہ پھر کوئی دوسرا نمبر دینا، میرے لائیو براڈ کر آپ کے ساتھ بات۔ جی ٹھیک ہے، میں براڈ جدوں بند کراں گا، اودوں اپنی گل بات ہو جائے گی۔ بالکل، ابھی براڈ بند نہیں کرنی۔ اچھا جناب، براڈ چل رہی ہے۔ اچھا، براڈ بند نہیں کرنی تہانوں، تسی میرے نال بعد گل کر لینا۔ اچھا بھائی، میری طرف سے نا ان سب، چلو میں اوہدے نال فیر گل کرساں، میں فیر واپس بھیج رہیا، جا موبائل دے کے واپس۔ ٹھیک ہے، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں نویں گھر دے وچ، آ گیا مزہ برو۔ اچھا جناب، اللہ پاک تہانوں نویں گھر دے وچ امن دے نال رہن دی توفیق عطا فرماوے اور دن دگنی تے رات چگنی ترقی دے۔ تسی بالکل ضرور جا سکدی ہو۔ میں بھی آپ کو ویلکم کروں گا، ایئرپورٹ کے اوپر جا کے خود لے کے آؤں گا۔ بالکل جناب، عمان مسقط واسطے جناب سانوں احسان بھائی دعوت دے رہے نیں کہ سارے دوست عمان مسقط آ جاؤ تے آ کے تے جناب چاہ پی کے جاؤ۔ تے جناب سارے پاسپورٹ اپنے تیار کرواؤ۔ آ گیا مزہ برو۔ دوسرے پر بتانے، باتیں کرنے لائیو بیٹھ کر۔ اچھا جی یار، اب تو 10 سال سے کسی کے ساتھ اس لینگویج میں بات نہیں کی، سو میں بھی بھول گیا ہوں۔ اچھا جی، تسی وی جناب بھل گئے ہو۔ ٹھیک ہے جناب، اس لینگویج وچ کدی گل نہیں کیتی۔ کیسی یار خوبصورت لینگویج ہے، اک لینگویج ہے جی۔ اوہ کیہڑی؟ اوہ بڑی بٹھی دی فیر بولی دا پتہ نہیں کی سی۔ کی دا؟ کیویں، دس تسی۔ اچھا جناب جن، تہاڈا بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آندے ہو اور ساڈی براڈ تے روزانہ یار چکر لا گیا کرو، تہاڈی مہربانی۔ چلو آ کے شکل ہی وکھا کے، دیدار ہی کرا کے فیر بھاویں چلا گیا۔ نانگی، او نانگی، کتھے بیٹھا ہے جناب؟ نہیں، نہیں، نہیں۔ موبائل لے کر آؤ، موبائل لے کے آ بھائی۔ ہن بیٹری ذری کوئی نہیں ہے۔ کتنی گئی سو؟ اک سیل ہی کوئی۔ او لے کے تاں آ، کال ہو جاسی۔ میں کال کرتا ہوں۔ جا کال کرو، جا لے کے آ۔ پر مونگ پھلی پئی، مڑ آ کے مونگ پھلی کھا لیں، ساہ صحیح ہو جاسی، جا لے کے۔ اچھا جناب، اگے موبائل میں ہٹایا چا، میں کہ شاید تسی براڈ توں بعد کال کرو، او موبائل لاون واسطے گیا جناب۔ میں تہاڈے نال نا کال کردا ہاں، تہاڈی آواز باقی لوگ وی سن لیسن، جے اگر سنوانی ہوئی تے، نہ سنوانی ہوئی تے فیر میں خود ہی سنساں جناب۔ بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب میری براڈ تشریف فرما او، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دے۔ اچھا، تسی کی آکھدے ہو بھئی براڈ جیہڑی ہے، ایہہ وائرل ہو رہی ہے نا؟ نانگی بھائی، احسان بھائی، تہاڈے جیہڑی تساں دعوت سانوں دتی عمان واسطے، ہن اس تے پکے رویا، اسی عمان واسطے کوئی بندہ۔ اچھا، عمان جیہڑا ہے، ایہہ اسلامی ملک ہے نا؟ اسلامی ملک ہے۔ فیاض بھائی، علی بھائی کو اردو میں ٹائپ کر کے میننگ ابھی کال کرنی، میں نے ابھی کال کرنی۔ میں پتہ لگ گیا جی۔ میں تیرے کیہڑے نمبر تے، 84 والے تے کراں چا نا؟ ایہدے بیلنس کوئی نہیں۔ ایہدے بیلنس کوئی نہیں۔ چل لکھ نمبر، 0343۔ موبائل منگایا، میرے کول موبائل آ گیا۔ کسے دا موبائل ہے تے نمبر لکھ۔ لکھ لیا؟ 0343 4454681۔ اس تے کال کر بھئی۔ آپے نمبردار نوں بھاویں کوئی مڑ ہور ہی کردا وتے۔ مونگ پھلی گندی لیاندی نا۔ اے پھد ڈڈا میں نہیں کھاؤ۔ رکھ آدھی مونگ پھلی کول۔ جی، میں اسلامی ملک ہے۔ اچھا جناب، اوہ اسلامی ملک ہے عمان، مسقط۔ اگے اک صحیح ڈڈا ہا۔ کوئی وہ کرا تھا۔ اچھا جناب، کرو کال، کدھر چلے گئے ہو؟ منگ پولی، مونگ پھلی سے گلا خراب ہوتا ہے یا نہیں؟ مونگ پھلی یار غریباں دے بدام نیں، کی گلا خراب۔ عمان اور سعودی عرب ساتھ ساتھ ہیں۔ اچھا۔ عمان، عرب، کال، اک ایہدے اتے کال کر چھڈی۔ کال کر لے نا ایہدے اتے، 0343 4454681، ایہدے اتے کال کرنا۔ ایہہ میرے کول نمبر اے، میں جیہڑے نمبر توں کال کر رہیا، اوہ نمبر توں میں آن وی آں نا۔ نمبر دیو، نمبر لکھو، کوئی لکھ کے سینڈ کریا یار، 0343 4454681۔ 0343 4454۔ احسان بھائی، میں جلدی نہیں جاندا، میں تہاڈے نال ہی بیٹھا، کدے جانا نہیں۔ نمبر بتاؤ پھر سے۔ 0343 آ گیا، کال اٹھاؤ۔ کسے ہور نے نہ کیتی کھلوتا وی، میرے لئی کوئی نہیں کال آئی۔ گج پونی جیسے کال آئی۔ 0343 4454681۔ اک فون ہور لینا پوسی مینوں، میں ویکھی کھڑا۔ السلام علیکم۔ راضی بازی، ہاں وی جن۔ اج جن کدے پھر رہیا اے؟ اچھا۔ میں روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے اس تے ہونا ہونا۔ اچھا، تہانوں کی لگدا اے، وائرل ہو جائے گا؟ اچھا۔ پہلے سبسکرائب کوئی نہیں کیتا ہویا سی؟ بڑی گل جی بھائی جان، اچھا، بڑی گل اے جناب، بڑی گل اے۔ ہو جانا فیر ایہدا مطلب۔ نہیں، نہیں، کوئی نہیں، مینوں پتہ لگ گیا، میں پڑھ رہیا جی تہاڈا، جیویں تسی ٹائپ کر رہے ہو، مینوں پڑھنا آ گیا۔ اتنی اچھا، تے گزریا تے توں ہور فون کر کے آ جا۔ اوہ اصل چ نال فیملی سی نا، تاں کر کے فیر سدھے ہی آ گیا۔ اچھا، اچھا۔ اوہ مینوں سارے براڈ والے پئے آہندے نیں، اسی جن دی آواز سنو آ۔ میں کیہا بیان نہ کرے۔ گپ شپ ہو رہی اے، میں جواب دیندا رہاں گا۔ میں اصل چ چاہندا سی کہ لائیو وی جیہڑا نا براڈ تے گپ شپ ہوندی، لیکن تہاڈے کول والا سسٹم نہیں ہے۔ نہیں، اوہ سسٹم میرے کول ہو جائے گا۔ اوہدے لئی نا تہانوں کرنا پئے گا ڈسکارڈ۔ کی؟ کی کرنا پئے گا؟ ڈسکارڈ ایپ ہیگا، اوہدے وچ تہانوں چینل بنانا پئے گا تے اوہدے وچ بہہ کے تسی بھاویں 50 بندے نوں جیہڑا کال تے بٹھا کے گپ شپ کر سکدے جے انجی لائیو۔ اچھا۔ ہاں جی۔ کدوں آنا، کدوں اے میرے کول؟ میں فی الحال تے میں جیہڑا ہیگا نا کہ اک کم دے وچ تھوڑی مغز ماری کر رہیا واں، آن لائن کم تے۔ تے میں بنانا ٹائم، میرا موڈ ہیگا کل پرسوں پنڈ جان دا، تے اوتھوں اگے دا فیر میں تہاڈے کول چکر لانا۔ ضرور چکر لا یار، کوئی سانوں مت دے ایہدے بارے۔ اچھا، مطلب تسی سکرول کر رہے ہو تے ایہہ جا رینڈم وچ تہاڈے، تسی رینڈم توں آئے ہو؟ آہو، آہو، رینڈم ہی آیا واں۔ میں تہانوں دساں، میں تے چینل ہی نہیں سی سبسکرائب کیتا ہویا۔ میں تے اچانک ہی جیہڑا ریلاں ویکھ رہیا سی تے اوہ ریلاں دے وچ ہی جیہڑا نا تہاڈی براڈ آ گئی۔ اچھا، اچھا، محمد فیض عطاری آکھدے پئے، "لو جی، یہ جن تو پنجابی بول رہا ہے۔" ایہہ جن پنجابی بولنا۔ ظاہر جی گل اے نا، جس طرح دا فیر اوہ کی کہندے نیں کہ جیسا دیس ویسا بھیس۔ ایسے طریقے گل اے جی، بالکل ٹھیک تسی آکھ رہے ہو۔ یار، ساڈے نال کوئی تعاون کر جن۔ میں لانا چکر، میرا اپنا وی موڈ ہیگا اے، اپنا چینل جیہڑا سٹارٹ کرن دا موڈ بن رہیا اے۔ بس جیہڑا نا تھوڑا جیہا موٹیویشن دی کمی اے، کیونکہ اک تے موسم ہوئی گیا تے اتوں جیہڑا مینوں سستی بڑی پئی ہوئی اے۔ جی سچا، مینوں تصور تے توں بالکل نال دا، اوہنوں سستی بڑی پوندی، اور ہو کے بہت تصور۔ میں یقین منو سارا دن بسترے چ ہونا، ساری رات بسترے چ ہونا۔ جدوں دا گھر آیا باہر نکل کے اک واری وی نہیں ویکھیا ہیگا کہ میں لگا کتے پھرنا۔ اچھا، مطلب تسی ایہہ سکرول کر رہے آ تے براڈ وچ آ گئی، ایہدا مطلب اے بھئی کامیابی ساڈی وٹ تے پئی اے۔ آہو، آہو، ایہہ تقریباً وائرل ہو رہی اے، صرف کی کہ لوکاں نال سمجھ لو کہ تہاڈا جیہڑا نا ایہہ جانن دی ضرورت اے، ٹھیک اے۔ جس طرح لوک بیٹھن گے نا، کوئی 5-10 منٹ بندہ بہندا اے، ٹھیک اے، اوہنوں پتہ لگدا اے۔ تے اوہ فیر لوک جیہڑے نیں سبسکرائب کردے نیں یا فیر لوکاں نوں اندازہ ہو جاندا اے کہ کس ٹائپ دی جیہڑی براڈ ہیگی اے تے فیر لوک بہندے نیں۔ براڈ پنجابی ہوندی اے تے پنجابی شاعری ہوندی اے اور کوئی اسلامی شاعری؟ میں باقی جیہڑا کیتا اے اپنے گروپ دے وچ منڈیاں نوں، لیکن اوہ فیر منڈے جیہڑے ہیگے نیں، تہانوں پتہ ای اج کل دے منڈیاں دا۔ آ جان گے کوئی نہ کوئی، اک واری بندے نوں چلدیاں رہنا چاہیدا منزل ولے، بھاویں تھوڑا تھوڑا۔ ہم سب تو سوچتے تھے کہ جن کی زبان کچھ اور ہوتی ہے، پر یہاں تو پروگرام تو وڑ گیا۔ نہیں، کچھ دوسری زبان وی جیہڑا نا یوز کر سکدے سی، لیکن تقریباً کوئی 8-10 سال توں اوس زبان وچ نہ کسے نے گل کیتی اے، ٹھیک اے۔ اچھا، اچھا۔ اوہ پہلے نانا ہیگا سی، ٹھیک اے، نانے نال ای کری دی ہوندی سی تے اودوں بڑی مطلب کہ چڑھی ہوئی سی زبان تے، ہولی لینگویج۔ اللہ پاک بھائی تہانوں سلامت رکھے۔ اوہ اوہناں توں بعد کسے نے گل ای نہیں کیتی تے اوہ ہن تقریباً سمجھ لو کہ 100% ای جیہڑی نا بھلی ہوئی اے۔ فیاض عطاری صاحب۔ اوہ ایہناں نوں سمجھ وی نہیں سی آنی اے۔ ایہناں نوں کی، 99.99% لوکاں نوں اوس چیز the idea ای نہیں ہیگا کہ انج دی کوئی لینگویج ہے وی۔ صحیح گل اے، اوہ نہیں سمجھ آنی آہی جی، اوہ بڑی بہترین اے۔ اوہ کدے دل ہوندا، اوہ ہوندا کسے دل نوں آندی اے۔ دل نوں براڈ تے شیئر کریں آ، شاید آ جاندا۔ اوہ کیتی، اوہنوں براڈ شیئر کیتی، کم تے ہونا اے فی الحال۔ تے باقی تہانوں میں جس طرح دسیا نا، تسی ڈسکارڈ the channel وغیرہ بنواؤ، کوئی منڈا اگر تہاڈے کول ہیگا نا جیہڑا اس چیز دی جیہنوں سمجھ ہووے، اوہنوں کہو تہانوں بنا کے سارا سیٹ اپ دیوے۔ تے اوہدے تے فیر آپاں بہہ کے جیہڑا ہیگا میں دل نوں بلا لاں گا، کوئی تن چار بندے ہور جیہڑے گپ شپ لان والے ہون۔ اوہ میں ای بنا لئی سو، مینوں یوٹیوب توں لبھ جاسی، مینوں نام بس سمجھا دے۔ ڈسکارڈ نام ہیگا، ڈسکارڈ۔ میں تہانوں اوہدا لنک وی بلکہ اوہ کال توں بعد شیئر کر داں گا۔ بڑا سمپل جیہا، جس طرح آپاں واٹس ایپ تے نہیں چینل بناندے یا گروپ بناندے آں۔ کیوں، میں نا انج ای بندا اے، بس تھوڑے بہت اوہدے چ آپشن جیہڑے، فیچر جیہڑے نا، اوہ بڑے زبردست نیں اوہدے۔ جی، احسان بھائی آکھدے پئے پروگرام توں وڑ گیا۔ بالکل جی، پروگرام نہیں وڑیا، پروگرام ایتھے ای اے۔ میں آ رہیا تہاڈے نال۔ احسان بھائی نوں کہو گپ شپ لاؤ، تسی میرے نال گپ شپ کرو، کوئی پچھنا دسنا جے پچھو دسو۔ جی جناب، تسی جن نال گپ شپ کر سکدے او، کوئی پچھنا ہووے۔ بھائی صاحب، حافظ ناصر صاحب، بسم اللہ کراں۔ خوش آمدید جناب، welcome back تہانوں۔ میں چلو دوجا موبائل لیانا نال، میں جیہڑا نا براڈ کھولنا، اک سیکنڈ ہولڈ کرو۔ جی جی۔ جناب نہیں، ہمیں تو اپنے اس براڈ چاہیے بس۔ اچھا جی، اچھا جی، جس طریقے میری ویورشپ نے آکھیا، اوسے طریقے ہونا اے۔ ویسے اوہ کر لینا چاہیدا کہ تسی وی کدی کدی براڈ تے جیہڑے اچھا، مینوں دسیو ذرا، میں بھل گیا واں۔ جی جی، براڈ وائس آف پاکستان۔ یوٹیوب کھولن ڈیا واں۔ پرو وائس آف پاکستان۔ جی، بے حد شکریہ حافظ ناصر صاحب، تسی جناب اتنی عزت نال نوازدے او، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی۔ ہیلو۔ جی جی۔ دسیو ذرا، چینل دا نام دسیو کی سی؟ پنجابی وسیب۔ پنجابی۔ مونگ پھلی تصور مینوں کھوائی جا رہے حافظ ناصر۔ حافظ ناصر، کی نام تیرے بیلی دے؟ سلو۔ سلو تیرے کول اے یا ایتھے اے گاؤں وچ؟ لگا بندہ ملیا تینوں؟ ایہہ روز سلو تے کھیڈدے نیں گاگراں نال۔ لو جی، سرچ کیتی، ٹاپ 1 تے آ گئی جی ساڈی براڈ۔ آ گئی؟ آ گئی۔ اچھا، اچھا۔ مطلب کہ تہاڈی براڈ ٹاپ 1 تے آ رہی اے، اوہدا مطلب ایہہ ہیگا کہ تہاڈا چینل گرو کر رہیا ماشاءاللہ۔ ایہہ جیہڑا ہیگا نا، سمجھ لو کہ عنقریب ای جیہڑا نا ہو جائے گا۔ پرویز بھائی کہاں ہیں؟ پرویز بھائی جناب گڈی لے کے گئے ہن لاہور نوں۔ شعر سناؤ ذرا۔ شعر میں دیکھ رہیا واں میسج ایہناں کو، اپنا احسن بھائی کہہ رہے سن کہ فیضان بھائی کچھ کہہ رہے سن۔ صحیح اے۔ پڑھ رہے او میسج اوہناں دے؟ ہاں جی، فیاض بھائی کی کہہ رہے سی؟ ہن میں تہاڈے میسج پڑھن ڈیا واں۔ فیاض بھائی، میسج پڑھ لو، کی آکھ رہے آ۔ اچھا جی، کدھر گیا؟ میں مائیک لاؤں اک واری، توں ایہناں نال گپ شپ کرنی تصور تے توں۔ تے میں 1 منٹ چ آنا، تسی جانا نہیں بھائی، اج براڈ بڑی لمی ہونی۔ اگر جن آتے تھے تو پرویز بھائی کو بلا لیتے۔ جن آئے تھے تو پرویز بھائی کو بلا میں اودوں کہہ رہیا سی کہ میں ٹیرس تے کھلو کے آواز لانا واں، جے اوہناں نے سن لئی تے آ جان گے۔ اچھا، اچھا۔ اصل چ نا ساڈے گوانڈھی جیہڑے نا تھوڑے ٹپیکل ٹائپ دے ہیگے نیں تے اوہ اوہناں نوں مسئلہ ہو جاندا اے۔ ایس جیہڑی بیٹری تے اپنی تے فون آ رہیا نا، ایہدی بیٹری بالکل لو اے، کسے ٹائم we بند ہو جاوے تے پریشان نہ ہوویں۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ تے ایہہ یار تھوڑا جیہا تعاون کرا کے نا براڈ نوں اک گرو کرواؤ، مہربانی۔ براڈ مطلب سٹیشن which آ رہی، جیہڑی تسی سکرول کر رہے ہوندے او نا ویڈیو، اپنا شارٹ ویڈیو کر رہے ہوندے، اوہدے وچ ای براڈ آ رہی اے، ایندا مطلب۔ جی، جی، بالکل۔ بس مڑ ایہہ گئی اتے، ان شاء اللہ تعالیٰ، اللہ دی مہربانی نال۔ تسی آپے حساب لا لو، جے میں آ سکنا براڈ تے انج ای رینڈم، تے باقی جنتا کیوں نہیں آ سکدی؟ باقی جنتا وی آئے گی ان شاء اللہ تعالیٰ، اگر تسی رینڈم توں آ سکدے او۔ تسی ہن چینل نوں سبسکرائب کر لیا نا؟ کھیلتے تھے۔ میں دوناں موبائلاں توں کرتا۔ کمال کر دتا یار جن۔ بس ہن چینل گیا اتے۔ جن رنگے بندے آ گئے نیں نا رینڈم توں، تے باقی لوک وی آ سکدے نیں۔ بالکل تسی ٹھیک فرما رہے او۔ تے جیہڑا نا اپنا ایہہ کوئی چھوٹا جیہا سسٹم لاؤ، ٹھیک اے، ڈسکارڈ وغیرہ کرو، فیر آپاں بہہ کے گپ شپ لایا کراں گے، کیونکہ میرا وی موڈ ہیگا اے چینل جیہڑا ہیگا نا چلان دا۔ بکنگ پکی اے۔ اے پی وی بکنگ پکی اے جناب حافظ صاحب، تے جس ٹائم تسی کہو گے ان شاء اللہ تعالیٰ حاضر ہو جان گے۔ میں جناب نا ایہہ موبائل اوہناں نوں واپس کرنا، تسی براڈ تے ای آؤ کل ان شاء اللہ تعالیٰ نا، اوہ مینوں ذرا سینڈ کر دیو نا میرے واٹس ایپ تے۔ اوکے ہو گیا، اوکے۔ اوکے ہو گیا۔ اج دے آ موبائل۔ موبائل کسے دا منگواں اے دراصل۔ یہ کون ہے کال پہ؟ حافظ ناصر صاحب، ایہہ جن نیں، جن بھٹی۔ کال تے جن بھٹی آن جناب ساڈے نال، اور ایہہ رینڈم ایہہ مینوں مبارک دیون آئے نیں بھئی تہانوں مبارک ہووے، تہاڈا چینل گرو ہو رہیا اے۔ ایہہ تہاڈے گائز، تہاڈے تعاون نال ای ہو گیا گرو جناب۔ اوہ آکھدے پئے نیں کہ جیہڑی سکرول کر رہے ہن نا، اوہدے وچ اوہ رینڈم توں آیا، مطلب اوہنے سبسکرائب مینوں نہیں کیتا ہویا پہلے، اوہناں نوں پتہ ای نہیں کہ میں چینل تے ہاں۔ اوہ رینڈم توں آئے نیں، تاں مطلب ایہہ کہ باقی ہن جیہڑے لوک نیں، میرے واقف نیں، جیہڑے میرے سوہے نیں، اوہ رینڈم توں اگر سکرول کر رہے ہوسن یوٹیوب نوں، تے اوہ ضرور ان شاء اللہ تعالیٰ تشریف لے کے آ جاسن۔ ایہدا مطلب اے کہ چینل گرو کر رہیا اے اور دن دگنی رات چگنی اللہ پاک ایہنوں ترقی دے رہیا اے۔ میں بڑا مطمئن ہاں، ان شاء اللہ تعالیٰ چینل بہت جلد اگلیاں اک مہینے دے وچ وچ چینل مونیٹائز ہو جانا، مینوں پکا پتہ اے۔ اگر جے اللہ پاک نے سن لئی تے جلدی وی ہو سکدا اے، اس توں وی جلدی ایہہ مطلب مونیٹائز ہو سکدا اے۔ اس توں میں زیادہ توں زیادہ دا مطلب میں ٹائم دیواں، دن نوں وی ٹائم دیواں اور رات نوں وی 2 گھنٹے ٹائم، 3 دیواں اس تے، بئی ایہہ جلدی گرو کر جاوے۔ تہاڈا ساریاں دا بے پناہ شکریہ، تسی میرا مان تران ہو جناب، تسی میرے نال براڈ تے آؤندے ہو اور تہاڈے آمد دی وجہ توں ایہہ ان شاء اللہ تعالیٰ اس طریقے ہو گیا۔ باقی اک تہاڈے کول مشورہ لینا اے، مشورہ درکار اے کہ اسی اس طریقے دا اک سیٹ اپ کریے کہ دو بندے بیٹھ کے اسی گل کر سکیے۔ تہاڈے چ کوئی اگر کال تے آنا چاہوے تے جناب اوہ کال تے وی آ کے اوہ جناب اپنا کچھ بیان کرے، کوئی سناوے، کوئی سنے، کوئی گلاں باتاں کرے۔ تہانوں کی لگدا اے کہ براڈ اسے طریقے سادہ ہونی چاہیدی کہ اوہ ہونا چاہیدا اے؟ نیو اونلی جم، جن حاضر ہے جناب، جن حاضر ہے، بالکل جناب، نیو آن جن حاضر ہے۔ بے حد شکریہ جناب تہاڈا، بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ جن بھائی، میں جناب تہانوں مبارکباد پیش کرنا کہ تسی جناب سانوں خوشخبری سنائی۔ کیا حفاظت فرمائے۔ جی حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی دوبارہ لوٹ کے جناب واپس چینل تے آئے، دوبارہ براڈ تے آئے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ جن بھٹی جناب، ایہدے نال میرے بڑے دیرینہ، اس چھوٹا جیہا بچہ ہا، ایڈا کو ہا، جیہڑا تصور تہانوں نظر آ رہیا، ایڈا کو ہا جناب جن۔ ہن تاں الحمدللہ ایہہ گبھرو اے، پورا بھائی اے اور بڑا بہترین بچہ، اللہ پاک ایہنوں سلامت رکھے اور تندرستی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ ایہہ جناب مینوں لبھ لبھا کے ایتھے آ گیا۔ بے حد شکریہ۔ ایہدا مطلب ایہہ کہ تہاڈے تعاون نال ایہہ سارا جتنا کو وی جاندا اے جناب، سہرا تہاڈے سر جاندا اے گائز۔ تسی اتنا تعاون فرمایا، چینل الحمدللہ سجیسٹ ہو گیا، چینل چلا گیا، رینڈم توں لوک آنا شروع ہو گئے۔ تے باقی جس ٹائم رینڈم توں آنے شروع ہو جاندے نیں لوک، تے چینل دی جیہڑی گرو ہوندی اے، جیہڑی چینل دی کامیابی ہوندی، ایہہ پکی ہو جاندی اے جناب۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی واپس لوٹ کے آ گئے، تہانوں welcome back آکھنے آں۔ جن، ہاں جی، بالکل جناب جن، تسی ٹھیک فرمایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آپ دیکھ لیں، جیسا آپ کو بہتر لگے کر لیں۔ جن کا کوئی نام بھی ہوگا؟ جی، ایہدا نام جن ای اے جناب، جن ایہدا نام اے اور ایہہ واقعی ایہہ جن اے۔ اوہ جناب سانوں آ کے مبارک دے رہیا کہ جناب تہاڈا چینل گرو ہو رہیا۔ میں سکرول کر رہیا سوں، ویڈیو نوں اتے اتے کر رہیا سوں، تہاڈا چینل آ گیا سامنے۔ اوتھوں جناب اوہ چینل تے آ کے اوہنے سبسکرائب وی کر لیا، نال ساڈے نال چینل تے رکیا وی رہیا۔ اللہ پاک، جو ان کا نام ہے پروگرام تو چلا گیا۔ اچھا جناب، نام احسان بھائی، ہن تہاڈا نام، میں احسان دے نام توں تہاڈی I D اے، لیکن نام تہاڈا مینوں پتہ، تہاڈا نام کی اے، شوکت بھائی، شوکت ہی ہو نا؟ جناب، تسی ساڈے نال براڈ تے ہوندے ہو، تہاڈا نام احسان دے نام توں I D, اسے طریقے جن دے نام توں I D اے، تے مڑ اسی جن ہی آکھنا اے نا۔ تے ایہدا نام وی جن ہی اسی سددے سی جناب، ایہہ جن ہی اے، ایہہ انج غائب ہو جاندا جناب۔ ایہہ بہت ترکھا بندہ اے، میں ایہنوں خوب اچھی طریقے دے نال جاننا واں۔ اور ایہنے جیہڑی وی جناب رکھیا، کم دے وچ قدم رکھیا یا جیہڑا وی ایہنے کم کیتا، ایہنے بخوبی نبھایا اور شروع توں لگ کے ہن تیکر ایہہ اپنی ایہنے ورکنگ جاری کیتی ہوئی۔ بے حد شکریہ، اللہ پاک جن بھائی نوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ کل کو جن بھائی کے بچوں کو لوگ کہیں گے کہ آؤ جن دے بچے۔ بالکل جی، ایہنوں کل دے بچے نوں لوکاں نے آکھنا کہ جی جن دے بچے نیں۔ صاف ظاہر اے آکھنا، اوہدا نام جن اے تے فیر جن دے بچے ہی آکھنا، ہور کی آکھسن۔ اچھا جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دگنی۔ اچھا جن اگر ہے رکیا ہویا تے جناب کتنی دیر سانوں براڈ کرنی چاہیدی روزانہ؟ زیادہ توں زیادہ کرنی چاہیدی، دن نوں وی کرنی چاہیدی نا۔ ایہدا مطلب ایہہ کہ پنجابی وسیب چینل الحمدللہ بہت جلد تسی خود ویکھو گے، ایتھے لوگاں دے اتے جیہڑی تعداد جتھے 3 لکھی ہوئی اے نا، ایتھے تہانوں 2003 نظر آئے گی۔ اس طریقے مینوں وی لگ رہیا۔ لوگ کہتے ہیں نا کہ تم جن کے بچے ہو۔ بالکل جی، اسے طریقے لوگ آکھدے نیں تسی تے جناب، بالکل، بالکل ایسا ہی ہے۔ جناب جن آکھدا پیا کہ بالکل ایسا ہی ہے۔ جناب، تسی خود ویکھو گے کہ جیہڑی جگہ تے تہانوں 2 نظر آ رہے نیں، اس جگہ تے تہانوں 102 وی ہو سکدے نیں کل دی ڈیٹ وچ، پرسوں دی ڈیٹ وچ یا اک دو دناں دی ڈیٹ وچ۔ انشاءاللہ تعالیٰ زیادہ توں زیادہ مینوں براڈ تے آنا چاہیدا اے۔ ایہہ صحیح اے جناب، زیادہ توں زیادہ براڈ تے آنا چاہیدا تاکہ زیادہ لوگاں تک براڈ پہنچے اور زیادہ لوگ جیہڑے نیں اوہ ساڈے نال جڑ جاون۔ خیال اے میرا پیکج نہیں مکن لگا، پیکج تے نہیں مکنا؟ کی؟ جن، 2008 سے جن ہی ہوں۔ جناب، 2008 توں ایہہ جن نیں جناب۔ جن، توں کوئی نہیں ویکھیا، تینوں تے ملیا ہویا، توں تے بالکل ہی نکا جیہا۔ توں تے نکا جیہا نہیں آ، توں کوئی نہیں جاننا۔ جاننا دلشاد نوں؟ دلشاد۔ اچھا احسان، بے حد شکریہ تہاڈا۔ جب بھی کوئی جن بھائی کے بچوں کو پوچھے گا کہ تمہارے ابو کا نام کیا ہے، تو بچے کہیں گے کہ ہم جن کے بچے ہیں۔ یہ پب والا جن تو نہیں ہے؟ کے والا جن؟ کے والا جن آکھدے؟ حافظ ناصر صاحب، کی آکھدا پیا؟ تسی کی فرما رہے ہو؟ پب۔ پب والا جن۔ جناب، ایہدیاں جیہڑیاں حرکتاں سی، اوہ جناں والیاں سی، تے اس واسطے ایہنوں جن ہی سددے ہن سارے۔ بہت ترکھا نا جی، اس واسطے جن۔ ٹائم ہے، دیا کرو اس کو۔ بالکل جناب، جتنا وی ٹائم ہویا، میں ہن نہیں ویکھنا۔ میرے جیہڑے ایہہ میرے دوست نیں نا، میرے نال جیہڑے براڈ تے آندے نیں، جیہڑے شروع توں اج تک میرے نال براڈ تے آ رہے نیں، ایہہ جناب میرے نال جیہڑے براڈ تے آ رہے، ایہناں دا میں شکر گزار ہاں۔ ایہناں نے میرے نال بہت تعاون فرمایا اور جیہدی وجہ نال چینل اج سجیسٹ چلا گیا۔ ایہہ کی 2 منٹ ہو گئے؟ کیہڑے 2 منٹ؟ ہاں، اتے۔ 2 منٹ ہو گئے نیں، براڈ اک واری کٹی گئی تے دوبارہ میں نا آ گئی۔ ایہو کجھ اوقات سی اوہدی، کردا کیویں وفا۔ حافظ ناصر، آپ جانتے ہیں مجھے؟ حافظ ناصر شاید تہانوں جاندا ہووے۔ جی، ہمارے ہاں بھی ایک انکل تھے تو اسے سب نے نحوست بلاتے تھے۔ جب ان کے بچے ہوئے تو سب انہیں کہتے ایک نحوست کے بچے۔ اچھا، محترمہ صغریٰ بتول صاحبہ نے بالکل ڈبی مکا دتی نیں۔ اچھا جی، اچھا، اسے طریقے اے جی، اسے طریقے ہوندا ہوندا اے۔ ایہو کجھ اوقات سی اوہدی، کردا کیویں وفا۔ اپنی پیاس بجھا نہ سکیا میرا دل دریا۔ اس طرح توں آپ لویں گا اپنی قدر گھٹا۔ ایویں نہ پیا تھارے تھارے اکھیاں نوں چھلکا۔ آپے آ جاسن پروانے، ایہدی فکر نہ کر۔ پہلے کسے بہانے اپنے آپ نوں شمع بنا۔ گائز، مینوں اج بڑی خوشی ہو رہی اے کہ چینل اپنا وائرل ہو رہیا، الحمدللہ۔ مینوں بہت زیادہ خوشی ہو رہی جناب۔ ایہہ تہاڈے تعاون نال جناب چینل وائرل ہو رہیا، تہاڈے دوستاں دے آون نال۔ تساں جتنا تعاون فرمایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اچھا جناب حافظ ناصر صاحب، میرا خیال اے تسی محترمہ صغریٰ بتول دی گل توں ہس رہے ہو۔ اوہناں دی گل توں ہی ہس رہے نیں نا؟ محترمہ صغریٰ بتول صاحبہ نے بڑا لطیفہ سنایا جی۔ بالکل جی، اللہ پاک اوہنوں سلامت رکھے۔ اچھا، کوئی زندگی دی کوئی اک میں تہانوں سٹوری سنا، حافظ ناصر توں جاندا ہوسیں۔ قصائی نوں، اپنے چک والا قصائی، حمام والے دا بھرا۔ ہاں۔ جاننا ہے نا؟ ہاں جی۔ اوہنے جی کی کم کیتا، اوہنوں کسے چودھری نے آکھیا، "یار، کٹا کھلوتا ہے، کٹے نوں وڈھ گیا ہلکا کتا تے ایندا کی کریے؟" اس آکھیا، "توں مینوں ویچ چا۔" "کتنے دا؟" اس آکھیا، "2000 دا۔" اوہنے جناب 2000 دا مل لے لیا۔ نہیں بھائی، یہ لطیفہ نہیں، حقیقت ہے۔ اب بھی وہ انسان زندہ ہے۔ یہ حقیقت ہے، لیکن بن تے ایہہ لطیف گئی نا چیز ہے، وہ انسان تو زندہ ہے۔ ڈی پی دیکھ کر، ڈی پی دیکھ کر۔ اچھا جی، حافظ ناصر صاحب، سنیا لطیفہ سنیا جیہڑا میں تہانوں، لطیفہ نہیں ہے، حقیقت جیہڑی میں گل سنا رہیا، ایہہ وی حقیقت ہے، لیکن لطیفے دی طرح ہے۔ او ظہیر، اوئے اور بھی بھائی آئے، جلدی آ جائے، فیاض بھائی کو یاد۔ اچھا جناب، میں تہانوں گل سناواں، اوہ قصائی نے کٹا 2000 دا لے لیا، ہلکا کٹا۔ اگے جا کے اوہنے جناب اوہنوں ویچ دتا 40,000 دا۔ اگلے قصائی نے اوہدا گوشت کیتا، اوہنے فیر کی کیتا؟ اوہ آپ آیا واپس، اس آکھیا شام نوں مینوں پیسے دے دیویں۔ آپ اوہ چلا گیا سنتاں تے۔ سنتاں تے بہہ کے جناب اوتھے اس لنگر پانی کھادا، اوتھے جیہڑا ولیمہ اوہ کھا کھو کے اوتھوں جدوں نکلن لگا تاں اوہنے قصائی نوں فون کیتا۔ اوہنے قصائی نوں آکھیا، "یار، اوہ میرے پیسے۔" اس آکھیا، "یار، میں کٹا کیتا تے گھلیا میں 93 شادی تے۔" جتھے اوہ آپ آیا ہویا تے جتھوں اوہ گوشت کھادی بیٹھا۔ آہندا، "اوتھے یار گھلیا، توں پیسے یار دیندے تے میں تہانوں پہنچا دینا۔" بیلی دی تکھی نکل گئی، سٹے تھکاں، آکھے تے بھاویں تے میں ہلکا ہی نہ ہو جاواں اس گل طرح۔ جناب، ایہہ اپنے چک دا سچا واقعہ ہے جناب، تینوں شاید پتہ ہوسی حافظ ناصر صاحب۔ ہاں ہاں، میں آپ کو جانتا ہوں، دیکھا ہوا ہے، بس وہ لوگ مجھے نہیں جانتے۔ بالکل جی، تسی اوہناں نوں ویکھیا ہویا ہے تے اوہ لوگ تہانوں نہیں جاندے۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ۔ ایہہ جناب کافی لوگاں نوں جاندا ہے جیہڑے تسی میری براڈ تے ہو، لیکن تسی اوہناں نوں نہیں جاندے۔ ان شاء اللہ تعالیٰ جان جاؤ گے، جدوں میں پہچان کراواں گا، تسی بالکل پہچان اوہناں دی کر جاؤ گے۔ اور جن میں روزانہ دے ان شاء اللہ تعالیٰ پہلے گھنٹہ براڈ کردا رہ گیا، ہن میں 2 گھنٹے، او خیر، بالکل جی، ہن 2 گھنٹے میں براڈ جناب، اج دی 2 گھنٹے براڈ ہو چکی ہے اور اس توں اتے نا براڈ فیر اپنے آپ بند ہو کے دوبارہ آن ہوئی ہے تے ہن 6 منٹ تے 58 سیکنڈ چل چکی۔ میں ایتھے، میرا خیال ہے مینوں براڈ نوں بند کرنا چاہیدا ہے کہ نہیں کرنا چاہیدا، ایہہ تسی دسنا جناب۔ ایتھے میں براڈ بند کرنا چاہ رہیا۔ میں دن نوں وی براڈ تے دا مطلب آیا کراں، رات نوں وی زیادہ توں زیادہ ٹائم دیواں اور وی لاگ وی اپلوڈ کردا رہواں تاکہ چھیتی توں چھیتی جناب گرو کر جاوے۔ جی، جس انکل کے بارے میں میں نے بتایا ہے نا، وہ بھی ہمارے گاؤں کے ہیں۔ بالکل جی، ایسے طریقے ہو جاندے ہوندے نیں کچھ، اس طریقے دے لوگ ہے۔ اک انسان دی پوری زندگی ہی لطیفہ ہے۔ اور ساڈے ایتھے کول بندہ اک، اوہدا ناں ہے چیڑا۔ چیڑا وی، چیڑو، چیڑو اوہدا ناں ہے۔ چیڑو ہے نا؟ ڈاری دے نال اوہدا ناں چیڑو ہے۔ لو جی، مختلف نام ہوندے نیں۔ اک بندے دے دو پتر پیدا ہوئے، اس اک دا ناں کتا رکھ دتا تے اک دا ناں بلا رکھ دتا۔ اوہنوں لوکاں پچھیا بھئی ایہہ کتا بلا ہی کوئی نام ہے؟ اوہ آکھن لگا کہ وڈے ہو کے جیکر چنگے کم کرسن تے جیہڑا کتا ہے کتب ہو جاسی، تے جیہڑا بلا ہے بلال بن جاسی۔ اگر گندے کم کر کے کل نوں ایہناں نوں کتا بلا سدیونا ہے تے اج ہی کیوں نہ نام میں رکھ دیواں۔ جناب، نام انسان دی شخصیت ہوندے نیں۔ پریوں کے بچے بھی ہوتے ہیں کیا؟ بالکل جی، پریاں دے بچے وی ہوندے نیں اور بڑے کیوٹ بچے ہوندے نیں پریاں دے۔ تے تسی پریاں دے بچے ویکھنے نیں؟ ویکھنے نیں تساں پریاں دے بچے تے تہانوں میں دس دیساں تے تسی وی ویکھ لینا۔ جاری رکھو۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حافظ ناصر صاحب، تہاڈے تعاون نال۔ زیادہ ٹائم دیا کریں، ان شاء اللہ تعالیٰ جلدی گرو ہو جائے گا۔ بالکل جناب، ایہہ وی جلدی گرو ہو جاوے۔ اس توں علاوہ وی اپنا چینل پنجابی وسیب توں علاوہ خیال ٹی وی، اوہنوں وی جناب جلدی گرو ہونا چاہیدا۔ حافظ ناصر صاحب، فیر کوئی کریے، دو چار میں شعر پیش کراں، اگر دل اجازت دیوے تاں۔ کیہدے ذمے لا کے دیوے گلہ وچارہ دل۔ ہاں جی، دیکھے ہیں جی، تساں نہیں ویکھے جی، میں تہانوں صبح دساں گا، صبح دی براڈ اگر دساں گا، نہیں تے تہانوں میں فون کر دیاں گا، تہانوں دس دیاں گا کہ کتھے ہوندے نیں پری دے بچے۔ تے جناب تسی ویکھ لینا، تہانوں پتہ لگ جائے گا کہ واقعی پری دے بچے نیں۔ پریاں دے بچے وی ہوندے نیں۔ جیہڑی مخلوق وی ہے، اللہ نے جوڑا جوڑا بنایا، اوہناں دے بچے وی ہوندے نیں۔ اور اللہ پاک، پریوں کے بچے نہیں ہوتے، ان کے پریاں ہوتی ہیں۔ اچھا، پریاں، ان کی پریاں ہوتی ہیں۔ ہائے، پریاں دی جی بالکل پریاں ہی ہوندیاں نیں۔ پریاں دے بچے آکھدا نہیں ہوندے، اوہدی پریاں ہوندیاں نیں۔ بالکل جی، اوہناں دی پریاں ہوندیاں نیں جی، پریاں دیاں پریاں ہی ہونیاں وچوں پیدا، ہور پریاں چوں کی پیدا ہوون؟ پریاں چوں موٹو پتلو تے پیدا ہون نوں رہے، پریاں ہی ہونیاں نیں۔ بالکل جی، تہاڈا بے پناہ شکریہ۔ اج ساڈا براڈ ذرا اس تے، آج تو کمال ہو رہا ہے۔ احسان بھائی، بس کدی کدی ہو جانا چاہیدا اس طریقے کہ 24 گھنٹے سیریس رہنا۔ اور براڈ اج کسے ہور پاسے نکل گئی، مینوں اج خوشی بڑی ہو رہی ہے۔ احسان بھائی، تہاڈے آون نال، فیاض بھائی دے آون نال، محترمہ صغریٰ بتول صاحبہ دے آون نال، باقی دیگر حافظ ناصر صاحب نے اور دیگر احباب جتنے وی میرے نال مخلص ہیں، خضر کی طرح کیوٹ ہوتے ہیں بچے پریوں کے۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں بھئی خضر، غضنفر کی طرح کیوٹ ہوتے ہیں بچے پریوں کے۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی وی آئے، باقی لوگ وی آندے رہے تے چینل الحمدللہ گرو کر رہیا ہے۔ اور اسے طریقے تسی چند دن مزید میرے نال تعاون رکھیا تے چینل گرو کر جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ میں دن نوں وی ہن براڈ تے آیا کراں گا اور زیادہ توں زیادہ ولاگ وی اپلوڈ کرنے نیں تاکہ چینل گرو کرے جلدی توں جلدی۔ مینوں بڑا عرصہ ہو گیا اس چینل تے کم کردے پئے نوں۔ اور اس توں علاوہ خیال، محمد علی، خضر بھائی تو زیادہ کیوٹ ہیں۔ احسان بھائی، تسی کیوٹ ہو، تہاڈیاں نظراں کمال نیں۔ ایہہ تہاڈی نظراں دا ہی کمال ہوندا ہے۔ اک نا بندے دے سامنے اک پھل گلاب دا گیا، اوہ بندہ سی کوئی عاشق مزاج۔ اوہنے آکھیا جی اس گلاب دی جیہڑی پتیاں نیں میرے محبوب دے ہوٹھاں ورگیاں نیں، ایہدے جیہڑی خوشبو ہے میرے محبوب دے پسینے ورگی، ایہدے جیہڑیاں، یعنی کہ اوہنے بڑی تعریف کیتی۔ اوہ پھل گلاب دا فیر اک قصائی دے سامنے گیا۔ قصائی آکھیا بھئی کدی اس نا گلاب دے پھل دی گلقند بن جاوے نا تے بڑی سوہنی بنسی۔ اوہ پنساری آکھیا۔ جناب نظر بدلی تے پھل دی اوقات بدل گئی۔ جدوں جناب تہاڈی نظر وچ ایہہ حسن ہے، تہاڈی نظر دا کمال ہے۔ محبت کی نظر ہو، عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے، اور محبت کی نظر ہو تو زنگی بھی ماہ جبیں ٹھہرے۔ بالکل جناب، اگر عداوت دی نظر ہووے تے نہ یوسف بھی حسیں ٹھہرے، اور عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے، اور محبت کی نظر ہو تو یوسف بھی ماہ جبیں ٹھہرے۔ تہاڈا بے پناہ شکریہ احسان بھائی، میں تہاڈا بڑا احسان مند۔ حافظ ناصر صاحب، سچا تے کھرا بھائی علی بھائی۔ جناب، تسی خود سچے ہو، تسی خود کھرے ہو۔ دنیا دے وچ، دنیا آئینہ ہے، ہر بندہ دوسرا آئینہ ہے، اوہدے وچ تسی خود نوں ویکھدے ہو۔ تے میں تہاڈا بڑا شکر گزار ہاں، تسی مینوں اس قابل سمجھدے ہو، اور اللہ کرے تے میں اس قابل ہو جاواں اور تہاڈیاں انہاں گلاں تے تہاڈے معیار تے پورا اتراں۔ میرا نعرہ سچا تے کھرا بھائی علی بھائی۔ جی، تہاڈا بے پناہ شکریہ ہے حافظ صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی خود سچے، تسی خود کھرے، اور تسی میرے سراں دیاں پگڑیاں ہو، میرے سراں دے تاج ہو۔ تسی میری براڈ تے آ کے میرا مان بندے ہو۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں سلامت رکھے، تہاڈے سلو نوں اللہ پاک سلامت رکھے۔ اور سلو تے تصور علی، اوہ تاں منہ چا اے، اوہدے ویکھ، اج اک گاگراں کھیڈدے رہے نیں دوویں پہلوان۔ سلو تے جناب تصور علی اج گاگراں کھیڈدے رہے۔ میں آپ کو ذاتی طور پہ جانتا ہوں، آپ بہت اچھے انسان ہیں۔ احسان بھائی، تسی شوکت بھائی نہیں ہو؟ میں وی تاں تہانوں جاندا ہی ہاں نا جی۔ شوکت بھائی ہو تسی جی۔ ہمارے میسج آپ کے پاس نہیں آ رہے کیا جی؟ کوئی جی، ایہہ تہاڈا میسج ساڈے کول آیا کہ ہمارے میسج آپ کے پاس نہیں آ رہے کیا؟ جناب محمد فیاض عطاری صاحب، تہاڈے میسج ساڈے تیکر آ رہے نیں۔ ایہہ ساڈے کول پہنچیا میسج تے اسی شامل کر لیا۔ اگلے جیہڑے میسج نیں پتہ نہیں کیوں نہیں آ رہے۔ ہاں، سکا ہویا اے جدوکا دل دا دریا سوہنیا، کال ہنجواں دا پیا اکھ نوں ادوں ادوکا سوہنیا۔ ہمارے میسج، آپ کے بیٹے کا نام تصور ہے۔ جی، میرے بیٹے دا نام تصور علی ہے تے تہاڈے بیٹے دا نام سلمان علی ہے۔ تہاڈے بیٹے دا نام سلمان ناصر تے میرے بیٹے دا نام تصور علی ہے۔ تے ایہہ آپس دے وچ اک دوسرے نوں جیہڑا کوئی سددے نیں، میں تہانوں اوہ دس رہیا کہ ایہہ اوہنوں سلو سددا ہے تے اوہ ایہنوں تصوری سددا ہے۔ آپس دے وچ بیلی نیں تے گگراں کھیڈدے نیں۔ اوہنوں کوئی سمجھا ایہنوں، تے فیر میں سمجھا جو رہیا واں جس طریقے نال۔ چلو میں نا چھٹیاں نیں، چلو کوئی گھنٹہ ڈیڑھ کھیڈ لے۔ آپ کے بیٹے کا نام تصور ہے۔ جی، میرے بیٹے دا نام تصور ہے، تہاڈے بیٹے دا نام سلمان ناصر، ایویں ہی ہے نا جی؟ اللہ پاک دوواں نوں سلامت رکھے اور لاڈ پیار دے نال جیہڑے۔ سلمان نال نہیں کھیڈدا، اوہدے نکے بھرا نال کھیڈدا۔ کیہڑے نال؟ میں ناں بھلا گیا۔ سلمان دے نکے دے نال؟ ہاں۔ سمجھ نہ آوے کی ہویا ہے انہاں نوں۔ ہاسا اکا بھل گیا ہے ہوٹھاں نوں۔ سمجھ نہ آوے کی ہویا ہے انہاں نوں، ہاسا اکا بھل گیا سی ہوٹھاں نوں۔ ایہو حال رہیا جے ساڈیاں سوچاں دا، ایہو حال رہیا جے ساڈیاں سوچاں دا، لگ جاوے گا روگ وچاریاں روحاں نوں۔ ایہو حال رہیا جے ساڈیاں سوچاں دا۔ جی میں سنا رہیا شعر جناب احسان بھائی، سنو۔ سمجھ نہ آوے کی ہویا ہے انہاں نوں، ہاسا اکا بھل گیا ہے ہوٹھاں نوں۔ اور ایہو حال رہیا جے ساڈیاں سوچاں دا، لگ جاوے گا روگ وچاریاں روحاں نوں، لگ جاوے گا روگ وچاریاں روحاں نوں۔ اور گل نوں اوہی ساڈے اگے آؤنا اے، کل نوں اوہی ساڈے اگے آؤنا اے، جو کجھ ساتھوں ملیا نویاں نسلاں نوں، جو کجھ ساتھوں ملیا نویاں نسلاں نوں۔ آپ تے بھاویں او پیشہ ور ڈاکو اے، آپ تے بھاویں او پیشہ ور ڈاکو اے، دیندا اے نت مہنے دہشت گرداں نوں۔ آپ تے بھاویں او سمجھا، تصور کا نام غضنفر ہے۔ اچھا جناب، غضنفر نہیں، تصور علی ہے جنہاں دا نام۔ اور شعر دوبارہ میں ریپیٹ کر رہیا، ہر شعر تے تہاڈی توجہ آنی چاہیدی۔ علی سلمان، بالکل جی، علی سلمان تہاڈا بیٹا ہے، اللہ پاک اوہنوں سلامت رکھے، اللہ پاک اوہنوں نیک بناوے اور اللہ پاک اوہنوں حافظ قرآن بناوے۔ اچھا جناب، اک اک شعر دے اُتے تسی غور کرنا ہے، شعر ضائع نہ ہووے، شعر نوں سمجھن دی کوشش کرنا ہے۔ سلو۔ سمجھ نہ آوے کی ہویا ہے انہاں نوں، ہاسا اکا بھل گیا اے ہوٹھاں نوں۔ ایہو حال رہیا جے ساڈیاں سوچاں دا، لگ جاوے گا روگ وچاریاں روحاں نوں۔ کل نوں اوہی ساڈے اگے آؤنا اے، جو کجھ ساتھوں ملیا نویاں نسلاں نوں، جو کجھ ساتھوں ملیا نویاں نسلاں نوں۔ آپ تے بھاویں او پیشہ ور ڈاکو اے، آپ تے بھاویں او پیشہ ور ڈاکو اے، دیندا اے نت مہنے دہشت گرداں نوں، دیندا اے نت مہنے دہشت گرداں نوں۔ اور اوہدے اپنے منہ دا ذائقہ پھکا اے، اور اوہدے اپنے منہ دا ذائقہ پھکا اے۔ کون شیرینی دیوے اوہدیاں گلاں نوں، کون شیرینی دیوے اوہدیاں گلاں نوں۔ ایسے بھرم وچ سارے عقل پجاری نیں، اس بھرم وچ سارے عقل پجاری نیں۔ ایتھے کیہڑا سمجھے عشق دلیلاں نوں، ایتھے کیہڑا سمجھے عشق دلیلاں نوں۔ اور پچھلی عمرے تاہیوں اوکڑ بن گئی اے، پٹنا پے گیا اگلی عمر دے پاپاں نوں، پٹنا پے گیا اگلی عمر دے پاپاں نوں۔ جیہڑا رو کے روٹی پوری کردا اے، جیہڑا رو کے روٹی پوری کردا اے، لبھن کیویں کھڈونے اوہدیاں بالاں نوں۔ جیہڑا رو کے روٹی پوری کردا اے، لبھن کیویں کھڈونے اوہدیاں بالاں نوں۔ اور جیہنوں ویکھو بھجیا نسیا پھردا اے، جیہنوں ویکھو بھجیا نسیا پھردا اے، اللہ جانے کی ہویا اے لوکاں نوں، اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ جے کدھرے کوئی پیارا چہرہ نہیں دسنا، کی کرنا اے قوس قزح دیاں رنگاں نوں، کی کرنا اے قوس قزح دیاں رنگاں نوں۔ اور طالب ایہہ میلہ اے پیسے والیاں دا، طالب ایہہ میلہ اے پیسے والیاں دا، ساتھی کون بناوے تیرے ورگیاں نوں، ساتھی کون بناوے تیرے ورگیاں نوں۔ دہشت گرد تو ہم ہیں حکومت کی نظروں میں۔ اچھا جناب، آپاں دہشت گرد نہیں ہیں۔ ایتھے جیہڑے وی دہشت گرد نیں۔ میرے موبائل فون کی بیٹری تو 9% رہ گئی۔ محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی شروع توں لگ کے اینڈ تیکر ساڈی براڈ تے ہوندے ہو۔ حافظ ناصر صاحب، تہاڈا وی بے پناہ شکریہ۔ اور میں احسان بھائی، تہاڈا وی میں احسان مند ہاں۔ تسی وی جناب ساڈی براڈ تے آندے ہو۔ جناب احسان بھائی چلے گئے ہو؟ احسان بھائی، واہ جی واہ، داد دے رہے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بھائی چارجنگ لگا لو۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں چارجنگ لگا لو۔ اج اوہناں دے جاون دا کوئی وی بالکل پروگرام نہیں ہے۔ لہٰذا تسی چارجنگ لگا لو۔ میں مزید شعر پڑھنا جناب، احسان بھائی، اج تہاڈی روح نوں تسکین نہیں ملیا، اج اسی ہور گلاں نوں لگ پئے تے شعر و شاعری وچے ہی رہ گئی۔ اور مینوں پتہ ہے تسی بڑے ذوق والے لوگ ہو جناب۔ میں جدوں وی شعر پڑھدا تاں تہاڈے منہ اتے نا جناب واہ واہ دی داد ہوندی۔ اور حافظ ناصر صاحب اک بڑے منجھے ہوئے تے بڑے اک سلجھے ہوئے بندے نیں۔ ایہہ پہلے وی براڈ تے، شبیر شاہد دی براڈ تے جا کے جناب اوہناں دے نال گپ شپ کردے رہے نیں۔ آپ نے ایک مثال سنائی تھی، مجھے آج بھی یاد ہے۔ اوہ کیہڑی مثال جناب، تسی اوہ مینوں دسو نا احسان بھائی، کیہڑی مثال میں سنائی سی تہانوں جیہڑی یاد ہے؟ ایہہ واہ واہ۔ لگا لئی ہے جی، تسی چارجنگ لگا لئی ہے، حافظ صاحب نے چارجنگ لگا لیا۔ تسی وچارا جی، اوہ کجھ آؤ کجھ اندازہ کریے اپنے اس گزارے دا، آؤ کجھ اندازہ کریے اپنے اس گزارے دا، جیون اوکھا ہو جاندا اے کیویں ٹبر سارے دا، جیون اوکھا ہویا جاندا اے کیوں ایہہ ٹبر سارے دا۔ بھکھ ہنڈائی تنگی بھوگی ساڈی ساری ایویں گئی، بھکھ ہنڈائی تنگی بھوگی ساڈی ساری ایویں گئی، بار نہ ساڈے سر توں لتھا قرضے کرماں مارے دا، بار نہ ساڈے سر توں لتھا، بار نہ ساڈے سر توں لتھا قرضے کرماں مارے دا۔ ہر موسم وچ سانوں برفاں دے وچ لائی رکھدا اے، ہر موسم وچ سانوں برفاں دے وچ لائی رکھدا اے، ساڈی جھگی تے پرچھاواں اوہدے محل چبارے دا، ساڈی جھگی تے پرچھاواں اوہدے محل چبارے دا۔ اوہ منے نہ منے بھاویں، ایہہ گل سوچن والی اے، کوئی سبب تاں ہوسی اوہدے ویہڑے وچ ککارے دا، کوئی سبب تے ہوسی اوہدے ویہڑے وچ ککارے دا۔ میں پاور بینک لگا کر بیٹھ گیا۔ تھوڑا تصور بھائی، پھر کوئی جیتا آپ دونوں سے گاگروں کھیل۔ تہاڈے چ کیہڑا جتیا، پچھدا پیا حافظ ناصر، تہاڈے چ مڑ جتیا کیہڑا ہے؟ کون جت گیا؟ سلو دا بھرا جت گیا۔ لو جی، سلو دا بھرا جت گیا جناب۔ سلو دا نکا بھرا جت گیا، تصور کرو اج۔ اچھا جناب، احسان بھائی، بے حد شکریہ۔ حیرت ہے۔ اچھا، کی آکھدے پئے ہو جناب؟ فیاض علی صاحب، میرے خیال نویں I D توں آ گئے نیں جی، ویلکم جناب، خوش آمدید، تہانوں welcome back آکھنے آں۔ حیرت، کی آکھیا سو؟ کرو۔ لوگ 10,000 پورا کر کے علی بھائی کو بھیجو۔ بھیجو۔ بھیجنا ہی آج۔ اچھا، کی 10,000 پورا کر کے بھیجو گے جناب مینوں؟ تصور بھائی، علی سلمان۔ علی سلطان۔ علی سلطان، اوندا ناں علی سلطان ہے جیہڑا تیرے کول اج جتیا ہے۔ نکے دا ناں علی سلطان۔ علی سلطان بھائی اج اینوں مار دے گیا جی۔ جی، دوسرے موبائل چارجنگ پہ لگا دیا۔ اچھا، تہاڈے کول وی دو موبائل نیں بھائی فیاض صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی وہ مثال سنی تھی کہ آپ ایک ٹیلر کی دکان میں ہم لوگ بیٹھے تھے وہاں پر۔ کیہڑی ٹیلر دی یار دکان تے؟ آ بیٹھیا سی ملک عاشق کول، بالکل۔ مثال وی کائی تے میں پڑھی آہی، مینوں یاد کوئی نہیں۔ کوئی ہوسی مثال جی، تسی مثال قائم کر دیو، اج مثال سانوں اوہی سنا دیو۔ احسان بھائی، تہاڈا بے حد شکریہ۔ بیٹری تو میری وی لگ گئی کنارے۔ اچھا جناب، جن توں جا کے سوں جا پترا، جا کے سوں جا۔ میں اینوں نال چارے تے اڑا لواں، ویکھی جاسی آپے بھاویں پٹاکے وگے تے۔ اچھا۔ دل بھیجو، دل بھیجو جناب، مینوں آکھدا پیا دل اینوں بھیجو۔ ایہہ دل کیویں آونے نیں جناب؟ مطلب کمنٹ وچ دل بھیجن کہ کس طریقے؟ جن، تھوڑی جیہی جن دی یار مت لویا، جن کی آکھدا پیا دل بھیجو۔ دل کے چ بھیجن؟ اوہ تاں یار ٹک ٹاک تے نہیں ہوندا دل بھیجن والا کوئی سسٹم، ایہدا تاں اس تے میرا خیال نہیں ہوندا اس طریقے۔ دوسرا چینل تے الحمدللہ مونیٹائز ہو گیا، اس تے ارننگ وی ہوئی، اک واری ہوئی تے اس توں بعد نہیں ہوئی۔ ماشاءاللہ مبارک، آج تو بڑی رونق لگی ہے۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ ہے، تہاڈے آون نال مبارک لگی۔ فیاض عطاری، نہیں آپ موبائل چارجنگ پہ نہ لگاؤ پلیز۔ جی، موبائل چارج تے نہ لگیا تے فیر براڈ لگی جانی، کیونکہ بیٹری ایہدی وی لگی گئی موبائل دی۔ تے اس واسطے میں اگر نہیں تے تہاڈے وجہ توں ہی میں ہاں ایتھے بیٹھا جناب، اور میں زیادہ توں زیادہ براڈ اس واسطے، انشاءاللہ تعالیٰ دن نوں وی میں آیا کراں گا پہلے ٹائم۔ اچھا، دل کس طریقے بھیجن مینوں، جن بھٹی مینوں ایہہ ذرا سمجھا دیویں بھئی دل جس طریقے حافظ ناصر نے بھیجے نیں، اس طریقے بھیجن نال ایہہ کوئی ودھنا ہے، کی ایہہ سسٹم ہے؟ ریچ کرو سب لوگ، صدا پر جو ہی اس کو ٹیپ ٹیپ۔ کی آکھدے پئے او جن؟ جن کی آکھدا یار؟ کوئی مینوں میننگ کر کے دسیا جے کرو، میرے پڑھن وچ بڑی دشواری ہوندی۔ اچھا جناب، ریٹ کرو سب کو، صدا پر جو ہی اس کو ٹیپ ٹیپ کرو۔ اچھا، اوہ ٹیپ ٹیپ والا سسٹم اوہ تاں ٹک ٹاک تے ہے نا، ایہدے تے وی ٹیپ ٹیپ والا سسٹم ہے؟ میں ویکھنا۔ ایہدے تے ٹیپ ٹیپ والا سسٹم کوئی نہیں، اوہ دوسرے ٹک ٹاک تے ہوندا کوئی۔ دل تاں ٹوٹے ہوئے نیں۔ اچھا، دل تاں ٹوٹے ہوئے نیں، جیویں بندے کھوٹے ہوئے نیں۔ جیہڑے بندے کھوٹے ہوئے نیں، تاں ہی دل ایہہ ٹوٹے ہوئے نیں۔ اور کی میں آکھدا پیا سو جناب؟ کدے موبائل ٹک جاندا نا موبائل۔ آئے دل حافظ، آئے ہن جیہڑے دل بھیجے نیں نا، ایہناں دلاں دا نام لے رہیا، کیہڑے دل دا نام لے رہیا دل، اپنا جن؟ سانوں ذرا تفصیل نال سمجھا دینا باقی دے بھائیاں نوں۔ احسان بھائی، اوہ وی دل بھیج رہے نیں، تسی کیہڑے دلاں دا نام لے رہے ہو، کیہڑے دل بھیجن؟ آؤ کجھ اندازہ کریے اپنے اس گزارے دا، جیون اوکھا ہو جاندا ہے کیویں، کیوں کر ٹبر سارے دا۔ اج ایہدی وی یار گل کائی سنیا ہے نا۔ انشاءاللہ تعالیٰ شعر کل تے رکھنے آں، ذرا مینوں ایہدے کول مت لے لین دے۔ ایہہ بندہ میرے ہتھیں چڑھ گیا، ایہہ بندہ بڑا قیمتی بندہ، بڑا کم دا بندہ۔ تسی میرے بھائی ہو، تساں میرے نال بڑا تعاون کیتا اور آپاں سارے رل کے ایہدے کول وی تھوڑا جیہا مشورہ لئیے نا۔ ایہہ وی سوشل ورک کر رہیا ہے بہت اس واسطے۔ باقی ادھر سے فری ہو جاؤ، پھر آپ کو ایک پلیٹ فارم کا بتاتا ہوں جس پر میں کام کر رہا ہوں۔ آپ بھی اپنے ساری دوستوں کو اس پر کام پھر لگاؤ۔ اچھا جناب، اوہ آکھدے پئے نیں کہ جناب تسی تاں فری ہو جاؤ، فیر میں تہانوں دسنا، تسی سارے دوستاں نوں جناب اس تے آپشن ہوتا ہے، آپشن بھائی۔ اگر بھئی اس کم تے لاؤ، ہو سکدا اس توں کوئی ارننگ ہو رہی ہے، تسی اس توں جناب فائدہ حاصل کر سکو۔ بے حد شکریہ جناب۔ براڈ میں جناب 3 منٹ توں بعد بند کر دینی، کیونکہ میں ایہنوں چارج تے لایا ہویا۔ آپ موبائل چارجنگ سے ہٹا لیں۔ اچھا جی، میں موبائل چارجنگ توں ہٹا لواں۔ اچھا، موبائل واقعی گرم ہو گیا، میں چارج تے لایا نا، تے تھوڑا جیہا موبائل گرم ہون لگ پیا نے۔ میں چارج توں ہٹا لیا، لیکن فیر نا براڈ 3 منٹ مزید چلے گی۔ انشاءاللہ تعالیٰ امید کرنا کہ تہانوں اج دی براڈ وی چنگی لگی ہوئے گی، اور میں ایہہ وی امید کرنا کہ انشاءاللہ تعالیٰ بہت جلد اپنا پنجابی وسیب چینل اپنے منزل مقصود تے پہنچ جائے گا۔ اور جتنے کہ لوگ میرے نال براڈ تے آندے نیں، میرے سچے تے کھرے میرے دوست محمد فیاض عطاری صاحب، ظہیر آ گیا جی۔ کیسا جن نے آواز ماری ہے، ظہیر عباس آ گیا۔ ظہیر عباس، اسی تہانوں بڑا مس کر رہے سی جناب، تسی کیوں نہیں آئے دوبارہ لوٹ کے؟ ظہیر عباس صاحب، میں ایک صاف دل کا سادہ سا لڑکا اس دور کی بنت حوا کو پسند نہیں آؤں گا۔ ظہیر عباس صاحب، تسی ساڈی براڈ تے تشریف لے آئے، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں۔ تہاڈی اگر کوئی دل آزاری ہوئی ہے تاں اسی اوہناں واسطے معذرت خواہ۔ تسی کیوں بھج گئے سی جناب؟ کل تسی آئے ساڈی براڈ تے، فیر کیوں چلے گئے؟ وہ دل تھا لیک جو میں نے آپ کو کہاں دوں؟ اچھا، کہاں دوں؟ 3 سے کہ آپ کے دل اور لیک نہیں چل رہے۔ اچھا، میرے اوہ لائک تے دل کیوں نہیں چل رہیا جی؟ ایہو مینوں سمجھ نہیں آ رہیا۔ مینوں تناں دناں توں حافظ ناصر وی آکھ رہیا کہ تہاڈے لائک تے دل نہیں چل رہے۔ ایہدا میں کوئی اج یوٹیوب توں ویکھاں گا نا بھئی لائک تے دل اس تے کیویں چلانے نیں۔ فیاض عطاری، حافظ بھائی آپ پھر شام کو اردو میں بتائیں نا پلیز، موبائل چارجنگ سے ہٹا لیں۔ مینوں جی انگلش چ ہی سمجھ آ رہی ہے جی، مینوں اردو وچ دسن تے۔ بھائی بندے 6-6 گھنٹے براڈ چلاتے ہیں۔ بالکل جی، میں 6 گھنٹے توں وی زیادہ براڈ چلا سکنا، لیکن اوہ دل تے جیہڑے اوہدے دل چلن والا جیہڑا معاملہ، اوہ کس طریقے کرنا وے، اوہ وی مینوں اوہدے بارے وی ضرور دس دینا کہ دل کیویں آپاں چلانے نیں۔ براڈ تاں 6 گھنٹے توں آپاں ساری رات وی چلا سکنے آں۔ میرا ہوندا تھوڑا جیہا ٹائم ہوندا، تھوڑا کم کرنا ہوندا، تے اوہ انشاءاللہ تعالیٰ میں اوہ وی میں کرنا نال نال۔ لگتا ہے بھائی چھپ چھپ کر دیکھتے ہیں۔ احسان بھائی، کون چھپ چھپ کر ویکھدے نیں؟ ظہیر بھائی، جی آیاں نوں۔ محمد فیاض عطاری صاحب تہانوں خصوصی طور تے جی آیاں نوں آکھدے پئے نیں ظہیر صاحب۔ احسان بھائی، کیہدا نام لیندے پئے چھپ چھپ کے ویکھدے؟ ظہیر عباس دے بارے چ؟ ظہیر عباس دے بارے چ تسی کی آکھدے پئے ہو؟ چھپ چھپ کے ویکھدے نیں۔ ظہیر بھائی کہاں سے ہیں؟ ظہیر بھائی جی نے اوکاڑہ دی سرزمین ہے، ستاوی فورہل، ضلع اوکاڑہ، ایہہ اوتھوں دے نال ایہناں دا تعلق ہے ظہیر بھائی ہوراں دا۔ تے ایہہ جناب ساڈی براڈ تے آؤندے نیں، ایہناں نوں اسی جی آیاں نوں آکھنے آں، ویلکم آکھنے آں۔ ظہیر بھائی، ایتھوں دے ہی ہو یا مینوں غلطی لگ رہی؟ تسی کیہڑی جگہ توں؟ تسی خود ہی دس دیو کیہڑی جگہ توں ہو، ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ باقی لوگاں نوں پتہ چل جاوے، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے۔ جی جی، ظہیر عباس دی گل کر رہے ہیں۔ احسان صاحب ظہیر عباس دی گل کردے پئے بھئی چھپ چھپ کے ویہندے نیں جناب۔ ہو سکدا جناب ظہیر بھائی فیر ہٹ کے چھپ ہی گئے ہوون اور چھپ چھپ کے ویکھ رہے ہون۔ اوہناں نے ایہنوں اوپن کریوے نا تے فیر میسج شو ہوندے نیں، فیر بندہ شو ہوندا ہے۔ اوپن نہ کریوے، ویسے لے کے بیٹھا رہوے تے فیر اوہ آواز آؤندی رہندی ہے۔ اوکاڑہ کہاں سے؟ اوکاڑہ میرا خیال ستاوی فورہل، ضلع اوکاڑہ سے۔ ستاوی فورہل توں میرا خیال ہے ظہیر عباس نیں۔ ظہیر عباس بھائی، تسی خود ہی دس دیو کیہڑی جگہ توں ہو، ضرور دسو۔ فیاض بھائی نوں بڑی چنتا ہے تہاڈے پچھن دی، تے ضرور دسو تسی کیہڑی جگہ توں ہو۔ وجاہت جی، سٹار اچھا، سٹار تے دل کیویں چلنے نیں حافظ صاحب؟ میں اج یوٹیوب تے سرچ کراں گا، ایہنوں میں ویکھاں گا کہ کیویں چلنے نیں۔ کل نوں آپاں وی چلاواں گے ایہنوں، انشاءاللہ تعالیٰ چلن گے۔ اوکاڑہ پنجاب پاکستان میں ہے جناب، ہم بھی تو وہیں ہی رہتے ہیں۔ محمد فیاض عطاری صاحب، تسی وی اوتھے رہندے ہو تے ایہہ وی اوتھے رہندے نیں۔ تسی ہن پتہ نہیں ایہناں نوں جاندے ہو کہ نہیں جاندے ہو، ایہہ تاں تہانوں پتہ یا تہاڈے خدا نوں پتہ، لیکن اوہ شاید تہانوں جاندے وی ہوون تے تسی آپس دے وچ گفتگو کر لوو بھئی اوہ کیہڑی جگہ دے نیں۔ اوکاڑے دے ہی نیں ظہیر عباس، تسی اوہنوں کافی دیر توں مس کر رہے ہو۔ میرا خیال ہے تسی آپس وچ دوویں جاندے ہو، تے تہانوں دوواں نوں میں، تسی مینوں مطلب شو نہیں کرانا چاہ رہے کہ تسی آپس وچ اک دوسرے نوں جاندے ہو کہ نہیں۔ ہم بھی تو وہیں کے رہنے، بالکل اوکاڑہ پنجاب۔ حافظ ناصر صاحب، تہانوں وی ایہدا مطلب ہے معلومات ہے ایہدے بارے، اوہ کیویں دل چلدے نیں، کیویں دماغ چلدے نیں، ایہدے بارے مینوں وی ذرا دس دینا کہ اوہ دل دماغ کیویں چلانے نیں، یا میں یوٹیوب تے سرچ کر کے ویکھ لیساں کہ اوہ دل دماغ کیویں چلدے نیں۔ باقی اج الحمدللہ میں پر امید ہاں کہ اپنا جیہڑا یوٹیوب چینل پنجابی وسیب ہے، ترقی دی طرف گامزن ہے۔ اور جس طریقے رینڈم لوگ اس تے آ رہے نیں، کل تسی براڈ ویکھنا بہت زیادہ اتے جائے گی اللہ دی مہربانی دے نال، تہاڈے تعاون دے نال۔ اور تساں دوستاں نے یقین جانو دل دی اتھاہ گہرائیاں دے نال میرے نال تعاون فرمایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ احسان بھائی، تہاڈا میں بڑا احسان مند ہاں۔ تسی جناب ساڈے روزانہ براڈ تے آؤندے ہو اور اینڈ تک ساڈے نال براڈ تے رہندے ہو۔ اللہ پاک پردیس دیاں سختیاں توں بچاوے، اللہ پاک زیادہ توں زیادہ رزق عطا فرماوے اور لوگاں دے دل وچ تہاڈیاں ڈھیر ساریاں محبتاں پیدا کرے۔ اپنے بھتیجے سے سیٹنگ کروا لو۔ بالکل جی، میں اوہدے کول کل سیٹنگ دی کرواواں گا۔ حافظ ناصر صاحب، اوہدے نال فیر کی بینیفٹ ہوندا؟ ایہہ وی مینوں ذرا دسو نا، اوہدے نال بینیفٹ کی ہوندا وے؟ ایہہ وی ذرا مینوں تسی دس دینا۔ ہو سکدا اوہدے نال چینل زیادہ وائرل ہووے، انج وی ہو سکدا ہے۔ باقی میں اپنی ریگولر براڈ کر رہیا، اپنی نیک نیتی نال اور اپنی ایمانداری نال میں براڈ تے روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8 وجے میں پہنچ جانا ہونا۔ بالکل جتنا وی کوئی ضروری کم ہووے تے میں براڈ تے آنا ہی آنا ہے۔ اور میں دن دی کوشش کر رہیا کہ دن نوں وی میں انشاءاللہ تعالیٰ صبح 8 وجے ہی براڈ تے آواں اور 8 توں 9 تک میں براڈ تے آ کے نا پنجابی وسیب تے۔ یہ آپ کے موبائل پہ براڈ ہے، دل شو ہو رہے ہیں، وہ والے دل۔ جی، موبائل تے ایہہ ہے جی، دل اوہ ٹک ٹک کرن نال دل چلدے نیں، جیہدے نال براڈ زیادہ لوکاں تیکر جاندی۔ ایہہ گل صحیح کر رہے نیں حافظ ناصر صاحب۔ اج تو کمال ہو گیا جناب، اج تسی وی کمال ہو، تسی میرے نال سارے مخلص ہو اور میرا دل کردا ہے کہ میں کافی توں کافی، کل دن نوں انشاءاللہ تعالیٰ صبح 8 وجے میں دوبارہ براڈ تے آواں گا، تہانوں صبح بخیر کہواں گا۔ جیہڑے دوست آ سکے ٹھیک ہے، جیہڑے نہ وی آ سکے کوئی مسئلہ نہیں، لیکن 8 وجے میں ضرور براڈ تے آواں گا، اس واسطے کہ براڈ نوں ہن زیادہ توں زیادہ ٹائم دینا تاکہ زیادہ لوکاں تک پہنچے۔ ہو سکدا ہے کہ براڈ بند کرن توں بعد میں ایہدی سیٹنگ ویکھاں کہ اس تے دل کیوں نہیں چل رہے، جیہڑی حافظ ناصر صاحب آکھ رہیا اور جن نے آ کے اوہدی تصدیق کر دتی۔ ظہیر بھائی ایک دکھی شاعر کے ساتھ ہے اور وہ دکھی واپس چلے گئے۔ پہلے آپ کے لائک اور دل چلتے تھے۔ پہلے چلدے ہن، فیر ایہناں نوں یکدم کی ہو گیا؟ میں ایہہ وی چیک کراں گا نا بھئی پہلے چلدے سی تے ہن کیوں نہیں چلدے۔ تے میں اوہناں نوں انشاءاللہ تعالیٰ ضرور چیک کر لواں گا تے کل دی براڈ تے دل وی چلن گے تے لائک we چلن گے انشاءاللہ تعالیٰ۔ اور براڈ the time ختم ہو رہیا ہے انشاءاللہ تعالیٰ۔ براڈ تے میں زیادہ لمی کرنا چاہ رہیا ساں، لیکن اج میرا خیال ہے کافی ہو گئی۔ صبح 8 وجے دن نوں میں جناب تہانوں اللہ دی مہربانی دے نال اگر یار زندہ صحبت باقی، صبح 8 بجے ہمارے پاس وہ دل اور لائک چلتے ہیں۔ میں صبح تہاڈے کول جناب 8 وجے دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہو جاواں گا، تہانوں صبح بخیر آکھن واسطے۔ تے صبح 8 وجے تیکر۔ لائک اور دل شو ہو رہے ہیں۔ احسان بھائی، کیویں شو ہو رہے نیں؟ ذرا دل بھیجو کھاں کس طریقے۔ شاید آپ سے ناراض ہے ظہیر بھائی۔ ظہیر بھائی ناراض نہیں نیں جی، اوہ آپاں نوں ویکھ رہے نیں ظہیر بھائی۔ تے سفر توں تے ہٹ کے آ گیا۔ ہاں۔ کل نوں ٹائم نال آ جاویں، کل آپاں براڈ بڑی لمی کرنی۔ تے جناب صبح دن نوں نا 8 وجے میں دوبارہ براڈ تے آواں گا، 1 گھنٹے دی یا 1.5 گھنٹے دی براڈ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ اوہ وی اپنی شاعری تے مشتمل ہوئے گی۔ صبح بخیر کہن واسطے جناب صبح دا پروگرام پنجابی ٹائم پروگرام دا نام رکھاں گے۔ تے انشاءاللہ تعالیٰ کل دی براڈ تے میں دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہو جاواں گا۔ کل تیکر اجازت تہاڈے کول چاہنا واں۔ امید ہے کہ تہانوں اج دی براڈ چنگی لگی ہوئے گی۔ اگر براڈ دے وچ میرے کول کوئی لرزش ہو گئی ہووے، کوئی مسٹیک ہو جائے، اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ ہاں۔ کل صبح دن 8 بجے انشاءاللہ تعالیٰ دوبارہ تسی مینوں ویکھ سکو گے پاکستانی ٹائم دے مطابق۔ ابھی میری طرف دل چل رہے ہیں۔ جی، کس طریقے چل رہے نیں؟ تسی اج کرو گے تے ایہدے وی شو ہونے نیں۔ لائک آپشن شو ہو رہا ہے، جب آپ روڈ پہ آتے ہیں تو ہم لوگ لائک بھی کرتے ہیں۔ لائک تو شو ہون، 10 لائک۔ 10 لائک، لائک تاں سانوں شو ہو رہے نیں نا، اوہ دل وی ہونے نیں نا، اوہ وی چلنے نیں۔ پتہ نہیں کوئی حافظ ناصر آکھ رہیا۔ بہرحال میں ویکھاں گا انشاءاللہ تعالیٰ یوٹیوب دی سیٹنگ اگر صحیح نہیں تے میں بالکل صحیح کر لواں گا۔ صبح ساجرے 8 بجے، 8 بجے توں ہو سکدا ہے پہلے 7 بجے میں جناب براڈ لے کے تہاڈی خدمت چ حاضر ہو جاواں۔ تہانوں صبح بخیر۔ بڑے جبدے وگ جاندے نیں۔ جبدے وگ جاندے نیں، میں وی جبدے اٹھی پواں گا۔ ہاں جی، شو ہو رہے ہیں لیکن چلتے نہیں ہیں۔ بالکل جناب، چلن گے، میں کوشش کراں گا۔ بیٹری بالکل جی سلو ہو گئی۔ لے یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی۔ موبائل سکرین پر دل شو ہو رہے ہیں آپ کو؟ جناب، مینوں نہیں شو ہو رہے جی۔ لے او یار حوالے رب دے، اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ صبح 8 بجے تشریف لے کے پہنچ جانا۔